پلیئر آؤن گے جدوں آؤن گے یا ریفریز آؤن گے، اللہ دے فضل و کرم نال انشاءاللہ۔ اس توں علاوہ ایہہ باقاعدہ منظم ٹورنامنٹ اے، پاکستان کبڈی فیڈریشن دے رولز دے مطابق کبڈی کھیڈی جائے گی انشاءاللہ۔ کسے قسم دی کوئی وائلیشن دی گنجائش نہیں ہوئے گی۔ ریفریز دے فیصلے آخری تے حتمی ہون گے۔ الیکٹریشن بھرا، سکرین چلے گی تے کم سٹارٹ ہونا۔ جے سامنے والی سکرین چلے گی تے فیر ای باقاعدہ طور تے کم سٹارٹ ہونا وا۔ SMD جیہڑا میرا بھائی آپریٹ کر رہیا، پلیز کائنڈلی ساڈے نال کوآپریٹ کرے۔ بہت شکریہ۔ سو thanks, love you میری جان۔ سر آ گیا بندہ جی۔ DJ بھائی، لو you, زندہ باد، بہت زبردست آواز مہیا کرن دے تہاڈا بہت شکریہ۔ اور سرسبز کھاد، ہمیشہ فاطمہ فرٹیلائزر نے کبڈی نال محبت کیتی، پنجاب دے گراؤنڈاں نال پیار کیتا۔ فاطمہ فرٹیلائزر، سرسبز کھاد بناؤن والے، ایہناں دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ نائٹروفاس اور can گوارا، ایہناں دی مشہور پروڈکٹ، پاکستان دا منیا پرمنیا برانڈ فاطمہ فرٹیلائزرز۔ سو thanks, love you, زندہ باد، بہت بہت شکریہ۔ سب توں وڈا کوآپریٹ ای عوام دا ہوئے گا۔ اگر عوام ساڈے نال کوآپریٹ کرے گی تے آپاں انشاءاللہ اج دا ایہہ میلہ، اج اس سٹیڈیم بہت خوب، سر جی انج کردا نئیں، انشاءاللہ اج the event اسیں بہت یادگار بناواں گے۔ اور بہت شکریہ ادا کراں گے فاطمہ فرٹیلائزرز، جنہاں دا بھرپور کوآپریٹ اے کبڈی دے میداناں دے نال، سپورٹس دے نال، ہر جگہ۔ Can گوارا اور نیٹروفاس بناؤن والے فاطمہ فرٹیلائزرز بالکل نال نال رہندے نیں، بھرپور طور تے موڈھے نال جوڑدے نیں موڈھا۔ اور دیگر جنیاں وی ایہہ فرماں نے کوآپریٹ کیتا اے، سب دا بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ میں ویہندا پیاں کہ ایہہ کنٹری مصالحہ جات والیاں نے، کنٹری فوڈز والیاں بھرپور طور تے کوآپریٹ کیتا۔ سو thanks, love you, زندہ باد، بہت بہت شکریہ۔ اور میں اک واری فیر ریکویسٹ کراں گا، ہمبل ریکویسٹ کراں گا، پلیز کائنڈلی گیٹ دے اپر سول ڈیفنس اور پنجاب پولیس دے جواناں نال کوآپریٹ کرو، تعاون کرو۔ ریسکیو 1122، ویل ڈن، زندہ باد، بہت شکریہ۔ جنے وی اداریاں نے بھرپور طور تے کبڈی نال، اج دے اس میلے نال تعاون کیتا اے، ایہناں دا بہت شکریہ۔ جانی یا مالی تعاون کیتا اے، سب دا بہت بہت شکریہ۔ سپورٹس ڈپارٹمنٹ ولوں، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد ولوں بہت شکریہ ادا کراں گے۔ اور پلیز کائنڈلی میرے نال نال رہیا جے، کوئی بندہ وائلیشن نہ کرے، اگے تار نوں ٹپن دی کوشش نہ کرے۔ اور کوئی وی بندہ، جیہڑے ساڈے معززین آئے نیں، ایہناں دے اگے میری ریکویسٹ اے کہ کوئی بندہ گراؤنڈ دے اندر انٹر نئیں ہوئے گا۔ بہت شکریہ۔ صرف ریفریز رہن گے اور کھڈاری آؤن گے، تاکہ کبڈی جیہڑی ہوئے گی، ایہہ باقاعدہ طور تے انٹرنیشنل قوانین، خصوصی طور تے مطابق کھیڈی جائے گی۔ دی کوئی وائلیشن نہ کوئی کھڈاری کر سکدا، نہ کوئی کوچ کر سکدا، اور ریفریز وی بھرپور طریقے دے نال پرفارمنس دین گے۔ بالکل بہت اوہ لوک بلائے گئے نیں جیہڑے کبڈی نوں بڑے باریک طریقے نال، بڑے احسن طریقے نال، بڑے چنگے طریقے نال سمجھدے نیں۔ انشاءاللہ، انشاءاللہ بہت چنگا میچ ہوئے گا۔ پاکستان گرین اور پاکستان وائٹ، ملک پاکستان دے سارے ٹاپ they kabaddi کھڈاری اکٹھے ہو رہے نیں۔ انعامات دی بھرپور بارشاں ہون گیاں۔ بیسٹ کھڈاریاں واسطے لکھاں روپیاں دے انعامات نیں۔ سب متراں نوں میری درخواست اے، اور بہت شکریہ فیر اک ٹی ایس او، اس علاقے دے ٹی ایس او صاحب نے بہت کوآپریٹ کیتا، ڈی ایس او فیصل آباد نے بہت کوآپریٹ کیتا ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے نال۔ اور فیر مبارکباد اے سارے پنڈ رام دیوالی نوں کہ رام دیوالی کبڈی سٹیڈیم پاکستان دا اک بہترین کبڈی سٹیڈیم دا کیتا جا رہیا افتتاح۔ اور مینوں جاپدا پیا، مینوں لگدا پیا، مینوں خوشبو آ رہی اے کہ اج بجٹ ہور انکریز ہوئے گا۔ اج ہور کروڑاں روپیے the budget increase ہو رہیا اس سٹیڈیم نوں ہور خوبصورت کرن واسطے اور چنچل کرن واسطے۔ بہت مہربانی سر، میرے نال تعاون کردے رہیا جی۔ انشاءاللہ، انشاءاللہ اسیں وی وائلیشن نئیں کراں گے۔ اللہ دے فضل و کرم نال انشاءاللہ کبڈی ہوئے گی، فیر کبڈی، کبڈی، کبڈی ہوئے گی انشاءاللہ۔ اچھا، اک ہور ضروری اعلان، میڈیا دا اسیں بہت ممنون آں۔ کہندے کہ میڈیا، صحافت جیہڑی اے، ایہہ معاشرے دا چوتھا ستون، چوتھا پلر ہوندے نیں۔ لیکن اک تھوڑا جیہا آپاں تھوڑا چینج کیتا اج، جدوں مہمان خصوصی گراؤنڈ چ جان گے، کوئی کیمرہ مین اندر نئیں جائے گا۔ آفیشل اک کیمرہ مین اوہی تصویراں بنائے گا سرسبز ولوں، اس توں علاوہ کوئی کیمرہ مین گراؤنڈ دے اندر نئیں جائے گا۔ پلیز کائنڈلی میری گل تے تھوڑا جیہا نال رہیا جے، بہت مہربانی۔ کوئی کیمرہ مین، آفیشل کیمرہ مین توں علاوہ کوئی بندہ اندر مہماناں دے ہوندیاں رش نئیں کرنا اندر، کیونکہ آپاں لائیو جا رہے ہوندے آں، فیر پرابلم ہوندی اے۔ بہت شکریہ۔ لائیو کیمرہ نوں ڈسٹرب نئیں کرنا آپاں، زیادہ بندے اندر جا کے پریشانی دا ماحول بناؤندے نیں۔ اور اک ہور گل، جیہڑا پہلا چھوٹا میچ کھیڈیا جائے گا، 1 چک رام دیوالی بمقابلہ 3 چک رام دیوالی۔ بھائی شہزاد صاحب، بھائی شہزاد رندھاوا صاحب۔ سر۔ ہاں۔ 2 چک رام دیوالی اور 3 چک رام دیوالی۔ پہلا مقابلہ 2 چک رام دیوالی بمقابلہ 3 چک رام دیوالی۔ فیر دوجی ٹکر ہوئے گی پاکستان گرین بمقابلہ پاکستان وائٹ۔ اج دنیا دے سپر ڈپر سٹار اس میدان چ ہون گے اکٹھے۔ کبڈی دے چنگیاڑے نکلن گے، کبڈی دے آؤن گے نظارے۔ انشاءاللہ، انشاءاللہ تگڑی کبڈی ویکھن نوں ملے گی، وڈی کبڈی ویکھن نوں ملے گی اللہ دے فضل و کرم دے نال۔ اور فیر گل اوہی، فوکس اس گل تے رہے گا کہ وائلیشن بالکل نئیں آپاں ہون دینی۔ بہت شکریہ، بہت مہربانی، کوآپریٹ کریا جے۔ وائس پریزیڈنٹ رانا صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ سو thanks, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ڈویژنل اینڈ ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دے جنے وی نمائندے اپڑے نیں، سب نوں جی آیاں نوں، سب نوں خوش آمدید، سب نوں ویلکم۔ سب نوں پخیر راغلے۔ پیرو بھا جی، بہت بہت شکریہ۔ اور میں ویہندا پیا کہ ڈی ایس پی سرکل جناب رانا ندیم صاحب، بہت شکریہ، اور ڈی ایس پی وسیم صاحب، سر بہت شکریہ۔ ڈی ایس پی کامران صاحب نظر آ رہے نیں، سر بہت شکریہ۔ ایس ایچ او صاحبان نظر آ رہے نیں، ایس ایچ او نشاط آباد رانا رضوان صاحب، بھائی بہت بہت شکریہ۔ اور دیگر جنے وی پنجاب پولیس دے افسران نیں، سب دا بہت تھینکس، بہت شکریہ۔ سول ڈیفنس، بہت مہربانی۔ اور ٹریفک وارڈنز دے افسران دا بہت شکریہ، جواناں دا بہت شکریہ کہ کوآپریٹ کردے پئے نیں۔ سو thanks, love you, زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ لیکن ایہہ مہربانی فرماؤنی اے۔ اوہدا تے مینجمنٹ اے نا۔ اور انشاءاللہ تھوڑی دیر تک مہمان خصوصی، ملک پاکستان دی سیاست دا منیا پرمنیا نام سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، نشان امتیاز، مشیر وزیر اعظم پاکستان سیاسی و عوامی امور اور وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، انشاءاللہ تھوڑی دیر تک ساڈی سٹیج دی بنن گے رونق۔ ایہناں دے نال نال ڈپٹی کمشنر فیصل آباد جناب ندیم ناصر صاحب اور نال نال ممبر صوبائی اسمبلی جناب چوہدری ظفر اقبال ناگرہ، انشاءاللہ ساڈی سٹیج دی بنن گے رونق۔ میجر شفیق رندھاوا صاحب ساڈی سٹیج دی بنن گے رونق اور کمشنر فیصل آباد محترمہ مسرت جبین صاحبہ انشاءاللہ ساڈی سٹیج دی بنن گے رونق۔ زندہ باد۔ تھوڑی دیر توں بعد اور اک واری فیر مبارکباد ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور بھرپور طور تے جنہاں نے معاونت کیتی، ایہہ بیڑا چکیا، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد محترمہ ساجدہ لطیف صاحبہ۔ اور اگر میں ٹی ایس او صدر ندیم صاحب دا، جناب شکیل نور صاحب دا ذکر نہ کراں تے بہت ماڑی گل ہوئے گی کہ جنہاں نے بہت زیادہ محنت کیتی، بہت زیادہ محبت کیتی، جناب شکیل نور صاحب، سو thanks. انشاءاللہ تھوڑی دیر تک ڈپٹی کمشنر فیصل آباد، کمشنر فیصل آباد اور نال نال سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، نال نال چوہدری ظفر اقبال ناگرہ صاحب، ممبر صوبائی اسمبلی، ایہناں دے نال نال نوجوان سیاستدان، فیصل آباد دی سیاست دا سوہنا منیا پرمنیا نام جناب رانا شہریار صاحب، انشاءاللہ ساڈی سٹیج دی بنن گے رونق۔ اور بالکل ساڈے نال لائیو نظارے کردے پئے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین صاحب، ایہناں دے نال نال پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب، سیکرٹری جنرل پاکستان و ایشین کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، بالکل لائیو ساڈے نال نال، لو you, زندہ باد۔ اودھروں پنجاب کبڈی ایسوسی ایشن دے پریزیڈنٹ چوہدری افتخار حسین چھچھر صاحب، ممبر صوبائی اسمبلی، فرزند بصیر پور، بالکل لائیو ساڈے نال نال۔ جناب چوہدری طاہر وحید جٹ، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، بالکل ساڈی سنگت دے بنن گے حصہ، ساڈے گلدستے دا بنن گے حصہ تھوڑی دیر تک۔ زندہ باد، زندہ باد۔ پہلے مقابلے دیاں ٹیماں ریڈی ہو کے، جناب عابد رندھاوا صاحب، پہلے مقابلے دیاں ٹیماں، 2 چک رام دوالی اور 3 چک رام دوالی دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ لالا جی نوں، لالا جی جمشید صاحب، ٹیماں ریڈی کرو جی پہلے مقابلے واسطے۔ 2 چک رام دوالی بمقابلہ 3 چک رام دوالی۔ اس توں بعد پاکستان گرین اینڈ پاکستان وائٹ۔ کوچز، ٹیماں نوں کر دیو ریڈی۔ پٹاکے پینے آ جی، تاریخ لکھی جائے گی، انٹرنیشنل ٹکر ہوئے گی میدان دے وچ، بلے بلے والا ماحول بنے گا انشاءاللہ تھوڑی دیر تک اللہ دے فضل و کرم نال۔ اور بہت شکریہ پنجاب پولیس، بہت بہت تھینکس، ضلعی انتظامیہ، بہت بہت شکریہ۔ اور میں ویہندا پیاں کہ سول ڈیفنس، ٹریفک وارڈن اور سپیشل برانچ پنجاب پولیس بھرپور طور تے کوآپریٹ، سو تھینکس، بہت شکریہ۔ اور جنا وی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا اور خصوصی طور تے کبڈی دے پروموٹر چینل جیہڑے اپڑے ہوئے نیں، جنہاں نے پوری دنیا دے کونے کونے چ کبڈی پہنچائی، یوٹیوب راہیں کبڈی دا عشق، پنجابی لہر، کھیڈ کبڈی اور دیگر جنے وی چینلز نال نال نیں، سب دا بہت بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد۔ آفیشل ٹیم میں ویہندا پیاں اس ٹائم، جناب راجہ ممتاز صاحب، پروفیسر شناور صاحب نظر آ رہے نیں اور نیاز کموکا صاحب نظر آ رہے نیں، محترم ساجد فرید تارڑ صاحب، رانا محمد سعید صاحب اور میرے بھائی شیخ بابر صاحب، مطلوب بٹ صاحب، are be کفایت are be صاحب، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ سارے officials panel the. Thank you, well done, زندہ باد۔ ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور پاکستان کبڈی فیڈریشن دے باقاعدہ طور تے ایہہ اوہ لوک نیں جنہاں نے باقاعدہ طور تے کورسز کیتے نیں اور باقاعدہ طور تے کلاسز لے کے، ورکشاپاں لے کے کبڈی دیاں باریکیاں نوں سمجھن والے لوک۔ بہت شکریہ سب دا، سو تھینکس، بہت شکریہ۔ اور میں ویکھ رہیا کہ پیرو پیر علاقے دے منے پرمنے نام، سیاسی نام، سماجی نام، فیصل آباد دیاں پگاں، چوہدری شہباز احمد رندھاوا صاحب دے سدے تے، رانا عمران احمد خان صاحب دے سدے تے اچیچا طور تے 3 چک رام دوالی دے سٹیڈیم دی رونق بندے پئے نیں۔ سب دا بہت شکریہ۔ میاں اخلاق احمد گڈو صاحب نظر آ رہے نیں، زی گارڈن، اور جناب رانا Hello, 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 hello. اور جناب محمد عدنان چوہان صاحب آف دبئی، محسن امتیاز رندھاوا صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب ولوں۔ سعیدی صاحب، ذرا ہن کوآپریٹ کریا، شروع کریے، بسم اللہ کر کے جی۔ جی بھائی شناور، بھائی شناور صاحب، جناب بھائی شناور صاحب۔ شناور بھائی، بھائی شناور صاحب سن ایتھے؟ سمجھیا کر۔ بھائی شناور جی، راجہ صاحب، شناور بھائی کتھے نیں؟ چلو کوئی گل نہیں جی۔ راجہ صاحب، اجازتاں جی، اللہ سوہنے دے حوالے۔ شروع کریے جی، اک واری تاڑی مارو سارے متر، ذرا کبڈی دا آغاز کریے، بسم اللہ۔ او شہزادے، ہائے جاگدے آ سرگودھا روڈ تے، ایکسائٹڈ ای بہت آ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، جی، شکر ہے۔ جی، زندہ باد جی۔ اج اوپننگ سرمنی، اج میلہ وڈا، اج ڈسٹرکٹ فیصل آباد دا منیا پرمنیا سیاسی خانوادہ رانا ثناء اللہ خان صاحب دے اس ٹائم جانشین رانا ثناء اللہ خان، ممبر صوبائی اسمبلی، نوجوان سیاستدان محترم رانا شہریار صاحب، باقاعدہ طور تے نوجوان کھڈاریاں نال یادگیری ملاقات، نال نال سیکرٹری ڈویژن فیصل آباد چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، سپورٹس ڈیپارٹمنٹ فیصل آباد، محترمہ ساجدہ لطیف صاحبہ باقاعدہ طور تے معزز مہمان دا نوجوان کھڈاریاں دے نال یادگیری ملاقات۔ اج رام دواڑی کبڈی سٹیڈیم دی اوپننگ سرمنی، اوپننگ میچ، پہلی ٹکر 3 چک رام دواڑی بامقابلہ 2 چک رام دواڑی۔ زندہ باد رانا عامر اکرام، زندہ باد، زندہ باد۔ نورپوریے شہزادے اپڑے نیں گراؤنڈ دے وچ، نال نال میاں اخلاق گڈو صاحب زی گارڈن والے، رانا شہریار خان صاحب باقاعدہ طور تے نوجواناں نال یادگیری ملاقات۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام، ساڈی اج دی اس پریا دے پردھان، پنجابیاں دی ماں کھیڈ کبڈی دے سجیا ہویا اس میلے دے وچ اج افتتاحیہ پروہنے ساڈے ملک پاکستان میاں محمد نواز شریف، میاں شہباز شریف دا ہراول دستے دا جرنیل، محترمہ مریم نواز صاحبہ دے ہراول دستے دا جرنیل رانے ثناء اللہ خان، رانا ثناء اللہ خان، اوہناں دے جانشین جناب محترم حسن شہریار۔ رانا شہریار خان صاحب زندہ باد، نال نال میاں ضیاء الرحمان، صدقے سپورٹس ڈیپارٹمنٹ فیصل آباد نال محبت۔ اج پنجابیاں دی منی پرمنی کھیڈ، پنجابیاں دی دلربا کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی نال کردے پئے محبت۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی دی بلے بلے ہون لگی آ، کبڈی دے نظارے آؤن لگے آ۔ بہت شکریہ رانا شہریار خان صاحب، بہت شکریہ۔ ممبر صوبائی اسمبلی جانشین رانا ثناء اللہ خان، میدان دے وچ رانا شہریار خان، چوہدری شہباز احمد رندھاوا، صدقے وائس پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، سیکرٹری ڈویژنل ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن، نال نال اور ڈی ایس او فیصل آباد محترمہ ساجدہ لطیف صاحبہ اج پورے ایکسائٹڈ نیں کہ اج محنت رنگ لے کے آ رہی آ۔ رانا عمران احمد خان صاحب صدقے، صدقے رانا عامر اکرام، نورپوریے شہزادے میاں اخلاق گڈو صاحب، بلے، بلے، بلے۔ صدقے اج ساڈا بھرا قطر چ بیٹھا ہویا ندیم شمسی لطف لیندا پیا قطر بہہ کے اپنے پنڈ دے میلے دا۔ ہون لگا جو آغاز کبڈی دے، چنگیاڑے نکلن لگے نیں۔ چوہدری شہزاد احمد رندھاوا جی، کبڈی، کبڈی، 2 چک بامقابلہ 3 چک۔ اور میں اک اعلان، ضروری اعلان کرن لگا جو 11 پلیئراں توں 12واں پلیئر جس ٹیم دا ہویا، ریفری دے خلاف نمبر دین۔ پروفیسر پرویز صاحب، جیہدا 12واں بندہ گراؤنڈ چ ہویا، اوہدے خلاف نمبر دوو۔ رولز تے کسے قسم دا کوئی سمجھوتہ نہیں، کسے قسم دا کوئی سمجھوتہ نہیں کیتا جائے گا۔ زندہ باد جی۔ ایس ٹائم 3 چک رام دوالی دی بھاگاں والی دھرتی، پورے رام دوالی نوں مبارکباد کہ پاکستان دا اک وڈا سٹیڈیم دا افتتاح۔ زندہ باد چوہدری شہباز احمد رندھاوا صاحب، نال بھراواں ورگا یار قطر بیٹھا ہویا بالکل لائیو، نال نال ندیم شمسی بھرا، صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میجر شفیق احمد رندھاوا، اج پورے پبا بھار رندھاوا بردرز، پوری رام دوالی، پورے پبا بھار، بلکہ پورا پنجاب، پورا فیصل آباد ایکسائٹڈ آ کہ کبڈی the promotion ہو رہی آ، اک زبردست سٹیڈیم دا کیتا جا رہیا افتتاح۔ رانا شہریار احمد خان صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اور الیکٹریشن بھرا دے اگے میری گزارش آ کہ جنریٹر دے کول روے، بار بار ٹرپ ہو رہیا وا، فیر لائیو ٹرانسمیشن چ پرابلم آؤندی اے۔ جناب شکیل نور صاحب، ٹی ایس او صدر، سو تھینکس، تہاڈی محنت نوں، محبت نوں سلام آ، پنجاب پولیس نوں سلام آ، سپورٹس ڈپارٹمنٹ نوں سلام آ، ڈی ڈی ڈویلپمنٹ جناب سید نوید شاہ جی، سو تھینکس، بھرپور طور تے کوآپریٹ کیتا۔ ڈی ایس او صاحبہ دا بہت شکریہ، پنجاب پولیس دا بہت شکریہ، سپیشل برانچ دے جواناں دا بہت شکریہ، سول ڈیفنس دے جواناں دا بہت شکریہ، social media, print media, electronic media دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ اج افتتاح کیتا جا رہیا، 24 مئی اتوار دا دن، شامی 7 وجے the time. S time چک نمبر 3، چک رام دوالی، سرگودھا روڈ فیصل آباد تے کبڈی دا ہون لگا جو آغاز۔ پہلی ٹکر 3 چک رام دوالی بامقابلہ 2 چک۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جناب محمد اکرم صاحب، میچ ریفری پروفیسر پرویز صاحب شناور صاحب ایس ٹائم باقاعدہ طور تے میچ نوں ویکھ رہے نیں۔ لائیو ٹرانسمیشن دا آغاز ہو چکیا۔ کبڈی دا افتتاح، پہلا مقابلہ، پہلی ریڈ کرن واسطے نوجوان دا نام شہزاد بانگا۔ پہلی کبڈی پاؤن واسطے شاکن شیر دل دے کول منڈے دیاں ٹریننگاں۔ پہلی ریڈ کرن واسطے منڈا تیار بر تیار۔ جیو بانگیا، لگنا پتہ، ٹکر تگڑی، تن چک بمقابلہ دو چک۔ پہلا حملہ ایس ٹائم تن چک رام دوالی ولوں، لالا جمشید صاحب دی محنت۔ آہ کبڈی پے گئی بانگے دی۔ او جاپھی نکلیا چٹھیاں دا پت باہر۔ زور لگدے پئے پر بانگا، بانگا، بانگا۔ کبڈی پاؤن واسطے وقاص ڈھلوں جٹ۔ چل جٹا، چک دے پھٹا ذرا۔ پہلی کبڈی ہو گئی آ شہزاد بانگے دے ناں۔ دوجی کبڈی پاؤن واسطے آ گیا ڈھلواں دا پت۔ اگے چار انکھاں والے شیر پت کھڑے آ۔ دو چک رام دوالی دی دھرتی، تن چک رام دوالی دی دھرتی تے سجیا ہویا میلہ تے نمبر وی ہو گیا دو چک رام دوالی دا۔ چلو جی ملک صفدر صاحب۔ اگلی کبڈی پاؤن واسطے رندھاویاں دا پت، اک واری فیر ڈویژن فیصل آباد دی نمائندگی کرن والا منڈا، ناں ہے محمد بلال رندھاوا جٹ۔ آ جٹ دی ریڈ، حملہ۔ او وجیا پریس، ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر تن چک دا، نمبر تن چک دا۔ کبڈی پاؤن واسطے دو چک ولوں منڈا۔ چل پئی کاشی، پا شہزادیا کبڈی۔ چل وی ببر شیرا، کہندا کرنی چھڈ دے چھوٹیا ویرا ریس شرابیاں دی۔ آ پیندے ویکھ پٹاکے، کوڈی کھیڈ پنجابیاں دی، کوڈی کھیڈ پنجابیاں دی۔ اودھر دیکھ ذرا، لگا ہویا جاپھی، تن چک رام دوالی دی دھرتی، علی جٹ۔ جیا جٹا، جیا جٹا، جیا جٹا۔ یاری جٹ دی تے توں دا موچھا، کدے نہیں وچکاروں ٹٹدے۔ اے جٹ دی یاری تے توت دا موچھا، ایہہ گبے اوکھے ٹٹدے آ۔ کبڈی پاؤن واسطے لالے جمشید دا ہیرا، اک واری فیر چھوٹا دلہ، ملک مہری دلہ۔ کبڈی پاؤن واسطے پنڈے وچ کوڈی، پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ چل پئی دلیا، لس لس کردی پئی جوانی۔ چٹھا نکلیا باہر اک واری فیر۔ چٹھا، دلہ، طلحہ چٹھا، عظیم چٹھے دے کول ٹریننگ پر نمبر دلے دا۔ لالا جمشید جی، اس منڈے دیاں مبارکاں نیں، پنڈے چ کوڈی پوری آ۔ چودھری شہباز رندھاوا صاحب، ایہہ منڈا ناں کڈھو گا پنڈ دا۔ اک واری فیر کبڈی پاؤن واسطے منڈا میدان چ۔ چل پئی نوجواناں، پا دے کبڈی۔ اک واری فیر ناصر حسین دی کبڈی۔ چلو جی ناصر ببر شیرا، پا ہاں ذرا کبڈی۔ ساڈے ملک پاکستان دا عظیم عظیم ناں، تن چک رام دوالی دی عزتاں والی دھرتی، چودھری شہباز احمد رندھاوا، ڈویژنل جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، اوہناں دے نال رانا عمران صاحب، ضلعی کبڈی ایسوسی ایشن دے جنرل سیکرٹری صاحب، ساڈا عابد رندھاوا، عابد رندھاوے دا شیر آیا ای۔ چل وی پاکستان آرمی والیا، آ رندھاوے دا شیر، رندھاوا، رندھاوا۔ تن چک رام دوالی دے رندھاوے برانڈ آ۔ جداں ملک پاکستان دے وچ ساڈے راجپوتاں دی پگ، رانا ثناء اللہ خان برانڈ آ، رانا حسن صاحب برانڈ آ، شہریار صاحب برانڈ آ، ایداں ہی ساڈا تن چک رام دوالی وی برانڈ آ، رندھاوا خاندان۔ جی، ایدھرلے بلے ملی جٹ کنڈا پھسا گیا۔ آ رانا شہریار صاحب، سواد لیا جے۔ رانا عمران احمد خان جی، ویکھیو، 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 کہندا نا، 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 اب تو بالکل بھی نہیں جانے دوں گا۔ صدقے، اودھر بھرا ندیم شمسی قطر بہہ کے لائیو نظارے، کہندا اج بھلی LCD لا کے تے سارے متر بیلی اکٹھے کیتے آ۔ کبڈی پاؤن واسطے شاکن شیر دل والا شیر، تن چک رام دوالی دی کردا پیا نمائندگی۔ ڈویژن فیصل آباد دا کپتان شہزاد بانگا، بانگا، بانگے دی ریڈ۔ ایہہ وی گل اتہاس چ تاریخ لکھی جانی آ کہ جدوں اوپننگ ہوئی آ سٹیڈیم دی، اس سٹیڈیم چ پہلی کبڈی بانگے نے پائی سی۔ ایس سٹیڈیم the opening تے پہلی کبڈی بانگے نے پائی سی۔ کبڈی پائے گا وقاص ڈھلوں۔ چل ڈھلوں ببر شیرا، پا ہاں پترا کبڈی۔ تن چک رام دیوالی دے انکھاں والے چار پت کھڑے آ۔ چودھری شہباز احمد رندھاوے دا پیار تھاپنا منڈیاں دے متھے تے چمکدا وا، چن سورج دی طرح چمکدا۔ ساڈے علی جٹ لگا سی۔ نمبر کیہدا جی؟ نمبر ہو گیا وقاص ڈھلوں دا۔ اودھرلے بنے سینیٹر رانا ثناء اللہ صاحب انشاءاللہ، نشان امتیاز، مشیر وزیر اعظم پاکستان سیاسی و عوامی امور، وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، انشاءاللہ تھوڑی دیر تک بنن گے سٹیج دی رونق۔ نال نال ممبر صوبائی اسمبلی سدا بہار MPA Chaudhry ظفر اقبال ناگرہ، سٹیج دے اُپر تشریف فرما فیصل آباد دی جان رانا شہریار احمد خان، ست بسم اللہ، جی آیاں نوں۔ DD development Syed نوید شاہ جی، انشاءاللہ ساڈے میلے دی رونق ڈپٹی کمشنر جناب ندیم ناصر صاحب، انشاءاللہ پڑھدے پئے نیں تھوڑی دیر تک بلے بلے والا ماحول۔ میجر شفیق احمد رندھاوا صاحب، ساڈے مکھ مہماناں دا بہت بہت شکریہ۔ چودھری بشارت رندھاوا صاحب زندہ باد۔ ایدھرلے بنے میاں ضیاء الرحمن صاحب نظر آ رہے نیں ٹیلی ویژن دی سکرین تے، رانا شہریار احمد خان صاحب نظر آ رہے نیں، نظر آ رہے نیں میاں میرے انتہائی محترم رانا عامر اکرام صاحب، بہت بہت شکریہ۔ میاں اخلاق احمد گڈو صاحب، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ کبڈی پائے گا بلال رندھاوا، پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، اتوں بُتیاں چ جا کے فیر باہلا بکدا، باہلا بکدا، باہلا بکدا۔ اوہ لگا 2 نمبر توں۔ نا، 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 کیا کرتے بھئی، ایسے نہیں چلے گا۔ ہائے، نچدا، ٹپدا، لڈیاں پاؤندا منڈا دسے گا کہ جدوں پہلی واری سٹیڈیم دا افتتاح ہویا سی تے میں ریڈاں ماریاں سن کبڈی پاؤن واسطے۔ منڈا کاشی اک واری فیر، چل پئی کامی بھرا۔ کاشی دی کبڈی، کاشی دی کبڈی۔ علی جٹ آ گیا فیر اک واری۔ تن چک رام دیوالی۔ ایہہ بھاولی جٹ دا ویر آ منڈا علی جٹ۔ جیو جٹا، جیو جٹا۔ جٹا، گل نئیں بنی۔ اودھر دیکھ ذرا سوہنیاں پگاں، سانوں پگاں پھبدیاں نیں۔ ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی۔ سانوں کہندے لوک پنجابی، سانوں کہندے لوک پنجابی۔ رانا شہریار خان ساڈے سٹیج دی زینت بنے ہوئے۔ جناب چودھری ظفر اقبال ناگرہ، ساڈے دیس پنجاب دا انکھاں عزتاں والا MPA۔ اودھر کبڈی تے دیکھ ذرا منڈا دلہ پاکستانی، آئے ہائے، جیا دلیا، جیا دلیا، دلہ پاکستانی۔ تے نمبر ہو گیا دلے پاکستانی دا، نمبر ہو گیا دلے تن چک رام دیوالی والے دا۔ جیا دلیا، اللہ پاک تیرے ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ بلے بلے کراتی اے جی کامی۔ لؤ سامنے فیر ریڈ۔ آؤ گندمے سریر والا کبڈی کھڈاری۔ لؤ میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے، پر سامنے ملھی، آؤ وسیم ملھی ڈک لین دی ٹرائی کردا ہویا اے۔ پیندے پٹاکے، وجدے للکارے، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے۔ لؤ سامنے فیر ریڈ عابد رندھاوے دی۔ لؤ عابش رندھاوے دی کبڈی پیندی ہوئی میدان دے وچ۔ سامنے چار کھڑے آ، آؤ چارے دے چار تیار کھڑے آ۔ کون میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا اے کہ ریڈر دے لئی بھا ضروری تے جاپھی دے ہتھ پکے۔ آؤ جاپھی وی اوہیو منیا جاندا اے جیہڑا اڑدی اڑدی ریڈ نوں ڈکے۔ لؤ سامنے فیر ریڈ۔ آہ منڈا کہندے، آؤ اک سمیں میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چونہہ دے وچوں علی جٹ، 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 جٹ میدان دے وچ۔ علی جٹ آ میرے مترو۔ آؤ میدان دے وچ لا تگڑا جپھا، انک دا وادھا کردا ہویا اے کہ ٹھنڈ وچ ہوندے نئیں او علاج سٹاں دے۔ آؤ پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ آؤ ریکارڈ جٹاں دے۔ لؤ جی بلا جی، ریڈ بانگے دی۔ شہزاد بانگا آ گیا کبڈی پاؤن واسطے۔ شہزاد بانگا، چاراں جاپھیاں دی بنی ہوئی سنگلی دے وچوں کیہڑا ببر شیر پنجابی آ، لہندے پنجاب دا کیہڑا پنجابی آ جیہڑا اس منڈے نوں قابو کروگا؟ آ دیکھ ذرا لگا ہویا طلحہ چٹھہ، پنڈ آ منڈے دا مٹھیاں والا، سلار والیوں شاہ کوٹ روڈ تے مٹھیاں والا۔ نمبر ہو گیا شہزاد بانگے دا۔ نیشنل دے وچ وی شہزاد بانگا بیسٹ ہویا سی۔ آ گیا کبڈی پاؤن واسطے۔ دوجے پاسے دو چک رام دیوالی دی دھرتی دا منڈا، ایہہ او دیکھ ذرا لگا ہویا فیر اک واری ملھی لگا ہویا، جی آ ملھی، ملھی لگا ہویا۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ او پوری جپھی گتی ہوئی آ منڈے نے، نمبر ہو گیا ملھی دا۔ جیو ملھیا جی۔ لؤ سامنے وسیم ملھی لا تگڑا جپھا، انک دا وادھا کردا ہویا اے اپنی ٹیم لئی سی۔ اک پاسے دو چک رامدوالی اے اور دوجی سائیڈ تے تن چک رامدوالی اے۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد صاحب، بہت وڈا دھنواد اے۔ چودھری شہزاد رندھاوا صاحب اور جناب اوہناں دے نال ساڈے چودھری بشار رندھاوا صاحب اور جناب رانا شہریار خان جی، ایم پی اے، جناب پی پی 163، جناب بہت وڈا دھنواد اے۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ۔ جناب رانا احمد شہریار خان جی، جناب سیاست دے وچ، چندراواں دے وچ اک بہت وڈا نام اے۔ اودھر پہلی واٹر بریک چلدی ہوئی اے میدان دے وچ۔ اک پاسے تن چک اے، دوجے پاسے دو چک اے، دو ٹیماں دے وچالے آؤ شاندار ٹکر چلدی ہوئی اے۔ زندہ باد جی۔ اج کیتا جا رہیا افتتاح تن چک رامدوالی کبڈی سٹیڈیم دا۔ کروڑاں روپیاں دی لاگت، رانا ثناء اللہ خان صاحب دا پیار۔ اج اک پنجابیاں نوں وڈا گفٹ، وڈا تحفہ کبڈی سٹیڈیم دے راہیں، کیونکہ پنجابیاں دے دل دھڑکدے کبڈی دے نال۔ رانا شہریار احمد خان صاحب، بہت بہت شکریہ۔ ست بسم اللہ کہ تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے۔ اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چودھری شہباز احمد رندھاوا، بھرا دی محبت تے سارے پنڈ رامدوالی نوں مبارکباد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پہلا مقابلہ تن چک بمقابلہ دو چک رامدوالی۔ اس توں بعد اج ویکھ لو رانا شہریار صاحب، اج ویکھ لو، کہندے بندے تے بندہ چڑھیا۔ اج دنیا ویکھو باہر تک، روڈ تک، اج خلقت ہی خلقت آ بئی ایڈیشن اے۔ اجے کبڈی دا آغاز ہونا، اجے کبڈی دے چنگیاڑے نکلنے آ۔ پہلے واٹر بریک توں بعد پہلی ریڈ کرن واسطے بلال رندھاوا جٹ، صدقے، صدقے، زندہ باد۔ لؤ سامنے ریڈ فیر بلال رندھاوے دی پیندی ہوئی اے۔ لؤ بلال رندھاوا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ لؤ چونہہ دے وچوں کون ودھ کے ڈکدا اے، کون روکنے دی کوشش کردا اے۔ آہ منڈا 2 نمبر دے وچوں آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، پر انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، انک دا وادھا کردا ہویا اے۔ لؤ سامنے فیر ریڈ، آہ منڈا وی کہندے جٹ پریوار دا جو میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے کہ انکھاں دے سرنامے، آؤ دسدی رہے کبڈی، آؤ جگ جگ جیوندے رہن پنجابی، آؤ جیوندی رہے کبڈی، جگ جگ جیوندے رہن پنجابی، جیوندی رہے کبڈی۔ فیصلہ ریفریاں دا ٹل ہووے گا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہووے گا۔ بھرا جی، مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، ڈسپلن دا خیال کریے۔ اودھر کہندے چودھری شہباز احمد رندھاوا صاحب اور چودھری شہزاد احمد رندھاوا صاحب اور جناب رانا سرور صاحب، پاکستان کبڈی فیڈریشن، ساریاں دے سہیوگ دے نال اج تن چک رامدوالی دے وچ آؤ درشکاں دا وڈا ٹھاٹھاں ماردا، آؤ ٹھاٹھاں ماردا اکٹھ اے۔ اج کہندے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ ضلعیاں توں اج ٹولے بن بن آئے ہوئے آ۔ دو توں ودھ ریویو نہیں ہیگے بھائی جان، صرف دو ریویو۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا، تن چک رامدوالی دی دھرتی، چودھری شہباز علی رندھاوے دا پینڈو منڈا، دلہ پاکستانی، رامدوالی والا دلہ، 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 پرے ہٹ جاؤ ذرا، دلہ آ گیا۔ ڈبل ٹچ تے نمبر ہو گیا دلے دا۔ بس، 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 آرام سے۔ نمبر دلے دا، نمبر ہو گیا جی دلے دا۔ جی او دلہ رامدوالی والیا، رامدوالی والیو کتھے ہو ذرا دسو دلے نوں، کتھے ہو ببر شیرو؟ تاڑیاں مار کے۔ آ گیا کبڈی پاؤن واسطے کامی جی۔ لؤ سامنے فیر ریڈ۔ آہ منڈے نے چٹے رنگ دی نکر پائی ہوئی اے، سامنے ہریاں نکراں والے اور علی جٹ میدان دے وچ، آہ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا۔ پیندے پٹاکے، وجدے للکارے، آؤ چیچہ وطنی والا جٹ، ایہہ بابلی جٹ دا بھائی مورے کھڑ گیا، آؤ دھکا دے کے باہر سٹیا۔ آؤ کہندا ساڈا چلدا اے دھکا سی، آؤ تاں کردے، آؤ ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ لؤ سامنے فیر ریڈ عابش رندھاوے دی۔ آؤ میدان دے وچ کبڈی پیندی ہوئی اے۔ اچا لما قد کاٹھ اے، چوڑی ایہدی ہیک اے۔ آؤ پراں ہٹ کے بہہ جا بھابیے۔ آؤ مینوں منڈا لین دے ویکھ۔ آؤ سامنے کبڈی، کبڈی، کبڈی۔ آہ سوال اے۔ ایہہ تھاپیاں اکے ہوئے نیں ماریاں۔ بلا جی، تھاپیاں اکے ہوئے نیں ماریاں۔ آؤ سامنے ریڈ، فیر بلا جی آ جاؤ اوتھے ای۔ چل وی ڈھلوا، نمبر ہو گیا ڈھلو دا۔ کبڈی پاؤن واسطے منڈا آ گیا بلال رندھاوا، محمد خان رندھاوے دی اکھ دا تارا، محمد خان رندھاوے دی اکھ دا تارا، بلال رندھاوا۔ 2 نمبر توں لگا ای منڈا، 2 نمبر توں لگا ای منڈا۔ پرے ہٹ، پرے ہٹ، پرے ہٹ، پرے ہٹ۔ آ جاندا ای رندھاوا۔ رندھاویاں دے پنڈ رندھاوے نوں ڈکنا کتے سوکھا نئیں پیا۔ رانا شہریار جی، شیرازی صاحب کہندے آ، بندے تے بندہ چڑھیا۔ سامنے ویکھ لو ذرا، بندے تے بندہ چڑھیا۔ شیرازی صاحب پورے راضی آ۔ رانا شہریار جی، دیکھو ذرا محبتاں تہاڈے نال۔ ملک پاکستان دا عظیم ناں۔ اودھر جاندا ای منڈا کبڈی دی ٹھا ٹھا کرا کے دو چک رام دیوالی والا۔ آ گیا کبڈی تے دلہ پاکستانی، چھوٹا دلہ کہندے آ منڈے نوں۔ چل وی دلیا، ٹکدی نئیں دنیا ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نئیں کراؤنی پیندی آ دلیا، چڑھدی نئیں گڈی دلیا چڑھاؤنی پیندی آ۔ تن چک رام دیوالی دا ناں، چودھری شہباز علی رندھاوے دا ناں اچا کرنا ای۔ دلے نوں قابو کر گیا منڈا، قابو کر گیا۔ آئے ہائے، آہ کی بن گیا؟ آئے ہائے، دلہ کمال کر گیا کہ نئیں؟ ریفری دسن گے، ریفری دسن گے، ریفری دسن گے۔ نمبر ہو گیا جی، نمبر ہو گیا جی، نمبر ہو گیا دلے دا، نمبر دلے دا۔ جی آ دلیا، ایویں نئیں برانڈ چودھری شہباز علی رندھاوے دا پنڈ تن چک رام دیوالی۔ رانا عمران صاحب، ملک پور دی دھرتی دا شہزادہ انکھاں والا، پاکستان کبڈی فیڈریشن دے سارے ببر شیر شہزادے۔ ریویو ہو گیا جی، میچ کنٹینیو رکھو جی، میچ کنٹینیو رکھو۔ ریویو دا فیصلہ بعد چ کمیٹی آپے کرے گی۔ میچ جی۔ اچھا یار، میچ چلن دینا وا، ریویو کمیٹی بنائی گئی اے۔ پلیز کائنڈلی ریفریز نال کوآپریٹ کرو، ڈسٹرب نہ کریو کبڈی نوں۔ آپاں سواد لینا کبڈی دا۔ ریویو دی تسیں منگ کر سکدے او، ریویو کمیٹی ریویو دیکھ کے اوہدا نمبر اناؤنس کر دتا جائے گا۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. مہربانی کر کے بائی جی، جیہڑا ڈسپلن دے نال آپاں چلیے سارے، ودھیا گل اے فیر۔ مہربانی کر کے سارے بھرا بن کے۔ اج کہندے تن چک رام دیوالی دے وچ سٹیڈیم دا افتتاح ہو رہیا اے بدستِ رانا ثناء اللہ جی، جیہڑے سیاست دے وچ، چندھرا دے وچ اک بہت وڈا نام اے رانا ثناء اللہ صاحب، اور اوہناں دے لختِ جگر جناب رانا شہریار خان جی جناب پجے ہوئے ساڈے درمیان، بہت وڈا دھنواد جی۔ لؤ سامنے فیر ریڈ وقاص ڈھلوں دی، لؤ وقاص ڈھلوں دی کبڈی پیندی ہوئی اے، پر سامنے وسیم ملھی آ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، پر انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، انک ریڈر دے حصے۔ لؤ سامنے فیر ریڈ اور رندھاویاں دے پت دی، ایہہ تن چک والا منڈا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ عابد رندھاوا منڈا، استاد نور نبی دا شیر پت، استاد نور نبی دا پت عابد رندھاوا، رندھاوا۔ آ تن چک رام دیوالی دا رندھاوا، نمبر ہو گیا عابد رندھاوے دا۔ کبڈی پاؤن واسطے اودھر دیکھ ذرا، دو چک دی دھرتی دا ناصر۔ بسم اللہ مرشد۔ جی کامی۔ لؤ سامنے فیر ریڈ۔ آؤ میدان دے وچ ریفریاں دا فیصلہ۔ بٹ جی، تہاڈی وسل نے فیصلہ کرنا، انک کدھرلے پاسے جاندا اے۔ کھڈاری جیہڑے اپیل کر سکدے، مہربانی کر کے، بحث نئیں کر سکدے، صرف اپیل کر سکدے آ۔ مہربانی کر کے جیہڑا فیصلہ ریفریاں نے دینا، اوہی منن یوگ ہوئے گا، اوہی منن یوگ ہوئے گا۔ لؤ سامنے ریڈ پاؤن واسطے منڈا میدان دے وچ تیار بر تیار اے۔ دو دو ریویو اے، اوس توں علاوہ کوئی ریویو جیہڑا کسے ٹیم نوں نئیں دتا جائے گا۔ مہربانی کر کے آپاں پیار نال جیہڑا میچ آپاں کیری آن رکھیے، مہربانی، کیری آن رکھیے۔ اودھر ساڈے میڈیا لائیو کوریج والے بھرا اک اک پل، اک اک لمحہ جو کیمرے دی اکھ دے وچ ریکارڈ کر رہے آ۔ بھائی جان، کامی صاحب، سوری، اگے دسیا سی صرف دو ریویو چلنے آ تے میچ چلدا رہنا۔ ریویو کمیٹی آپے دیکھو گی، جیوری دی کمیٹی جیہڑی بیٹھی آ نا، ریویو کمیٹی بنائی، اوہ آپے، میچ چلدا رہنا، میچ نئیں رکنا۔ عمر پہلوان بے فکر ہو، عمر پہلوان، استاد عمر جی۔ دو چک والے۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا رندھاویاں دا، بلار رندھاوا۔ چل وی بلار رندھاویا، ببر شیرا، چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا اگے ودھ کے ٹکر لؤگا ایہدے نال، چٹھا ڈکوگا۔ 2 نمبر توں لگا ای منڈا، چٹھے نوں ماریا ٹچ تے نمبر ہو گیا 3 چک رام دوالی دی دھرتی دا۔ نمبر ہو گیا رندھاویاں دے پت دا۔ کبڈی پاؤن واسطے 2 چک رام دوالی دی دھرتی، راجا بابو۔ چل وی راجا، پا ہاں ذرا کبڈی۔ راجے دی کبڈی پیندی ہوئی چاراں جاپھیاں دے وچ 2 چک رام دوالی دے انکھاں والے علی جٹ کھڑا ای۔ وڈے ویرے دا، وڈا ویرے دا ناں ملکِ پاکستان دے وچ نہیں، دنیا چ بولدا۔ تے بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ علی جٹ، علی جٹ، جیو علی، جیو علی، جیو علی۔ بھاویں میں سورج دے پیر نپے، ایہہ رات سر توں ٹلی تے ہے نا۔ او لوکی کہندے کوئی نہیں تیرا، کوئی نہ ہووے، علی تے ہے نا، علی تے ہے نا۔ چل وی دلہ پاکستانی۔ لؤ سامنے ریڈ دلے دی پیندی ہوئی اے۔ ایہہ دلہ کبڈی پا رہیا اے۔ ایہہ انگاں دا لچکیلا کبڈی کھڈاری، بھورا ماس پنڈے دے وادھو نہیں ہیگا۔ ایہہ 3 چک دی دھرتی والا۔ ایہہ تھاپیاں، تھاپیاں ماردا اے، تھاپیاں ماردا۔ دلہ بیر بیر کبڈیاں پاؤندا اے، آؤ بیر بیر کبڈیاں پاؤندا اے۔ لؤ سامنے فیر ریڈ آ وقاص ڈھلوں دی، آ وقاص ڈھلوں دی کبڈی پین جا رہی اے۔ لؤ میدان دے وچ کہ انکھیلے تے جوشیلے، آؤ کھیڈن کھیڈ کبڈی دی۔ ہک زور نال وچ میدانے پوریاں پاؤندے نیں تے راجے کھیلے کرم خون ہے چڑھدیاں عمراں دے۔ آؤ گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں، گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ میرا خیال اے بلا بھا جی، پہلا ہاف سماپت ہو گیا، اک واری انک ضرور سانجھے کر دئیے۔ ہاف ٹائم جی، جونیئر ٹیم آ جی، ایہہ شو میچ آ۔ اک پاسے جونیئر اے، جونیئر بی، دوویں ٹیماں دا شو میچ ہو رہیا۔ 2 چک رام دوالی، 3 چک رام دوالی۔ 3 چک رام دوالی دے پوائنٹ ہے جی 23 تے 2 چک رام دوالی دے پوائنٹ ہے جی 10۔ 10-23، 10 پوائنٹ، 13 پوائنٹاں دا فرق آ، 13 پوائنٹاں دا فرق چلدا ہویا۔ علی جٹ، اج تے دھوڑاں پٹی جاندا، وڈے ویر دی پگ موڈھے تے رکھ کے، سر تے رکھ کے اپنے باپو دا ناں اچا کری جاندا۔ چیچہ وطنی والا ببر شیر، بلے بلے کراتی آ۔ چھوٹے دلے نے وی اج دھوڑاں ہی پٹتیاں۔ ایہہ ساڈے ضلع فیصل آباد دے عزتاں والے لوکاں دی دھرتی، 3 چک رام دوالی، چوہدری شہباز علی رندھاوا، رانا عمران صاحب، ڈویژنل جنرل سیکرٹری، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، ضلعی جنرل سیکرٹری، پاکستان کبڈی دی جند جان ملک پور والا شہزادہ رانا عمران صاحب تے پورا سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، ڈسٹرکٹ اینڈ ڈویژن کبڈی ایسوسی ایشن، جناب ضلعی انتظامیہ، محترمہ ڈی ایس او محترمہ ساجدہ لطیف صاحبہ، ایہناں ساریاں لجپالاں دی محبت پیار پریت دے نال اج ملکِ پاکستان دا عظیم سٹیڈیم 3 چک رام دوالی، چوہدری شہباز علی رندھاوے نے اڈیاں چک کے زور لایا تے اس ٹورنامنٹ دا اج، اس سٹیڈیم دا اج افتتاح رکھیا۔ اک مہینے توں مسلسل کوششاں ہو رہیاں۔ اج انشاءاللہ، انشاءاللہ ساڈے ملکِ پاکستان دا عظیم ناں رانا ثناء اللہ خان صاحب، تھوڑی دیر توں بعد اس ٹورنامنٹ دا باقاعدہ اس سٹیڈیم دا افتتاح ہوئے گا۔ بلے بلے ہوؤگا اس کرماں بھاگاں والی دھرتی تے۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ اس توں اپرلا جیہڑا میچ آ، اوہ پاکستان گرین تے پاکستان وائٹ۔ اج ملکِ پاکستان دی ساری کریم اکٹھی ہوگی انشاءاللہ۔ 3 چک رام دوالی دی دھرتی تے پاکستان گرین، پاکستان وائٹ۔ ساقی صاحب، اج بہاراں لگ گئیاں 3 چک رام دوالی دی دھرتی تے۔ جی عمر بھائی، جی عمر استاد جی، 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 بسم اللہ۔ لؤ مہربانی کر کے اتلیاں ٹیماں وی جیہڑیاں ریڈی ہو جائیے آپاں۔ پاکستان وائٹ اور پاکستان گرین دونوں ٹیماں جیہڑیاں ریڈی ہو کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ اور میدان دے وچ 2 چک، 3 چک، 2 چک رام دوالی دے انک جیہڑے 10 ہے، 3 چک رام دوالی دے 23 پوائنٹ ہے۔ لؤ میدان دے وچ ایہہ کبڈی ہے، اک اک پل دے وچ کی کجھ ہو سکدا ہے، ایہہ سمیں دیاں فیصلہ کرنا ہے۔ ایہہ سمیں نے فیصلہ کرنا کہ ہجے تاں کھڈاری میدان چ ہے، کجھ وی ہو سکدا ہے۔ ہجے تاں کھڈاری میدان چ ہے، کجھ وی ہو سکدا ہے۔ ایہہ سمیں سمیں دیاں باتاں ہوندیاں ہے۔ لؤ میدان دے وچ فیر منڈا ریڈ پاؤن لئی تیار بر تیار ہے۔ لؤ اس سمیں ہاف سمیں توں بعد کبڈی پاؤن لئی منڈا تیار بر تیار ہے۔ وقار ڈھلوں اے، وقار ڈھلوں کبڈی پاؤن لئی تیار بر تیار اے۔ لؤ، ہاف سمیں توں بعد فیر ریڈ۔ ایہہ وقار ڈھلوں دی کبڈی پیندی اے کہ مڑکو مڑکی ہو گیا ہن تے آؤ زور چوپراں دا، آؤ کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چوپراں دا، آؤ چڑھدی عمرے گرم خون، للکارے تاں وجدے، آؤ راجے کھیلے مرد میدانوں، آؤ ڈر کے، ڈر کے نہیں بھجدے۔ لؤ ڈھلوں تھاپیاں ماردا ہویا اے۔ آؤ ریڈ دلے دی آ گئی بائی اوئے۔ دلہ، رام دیوالی والا دلہ آ گیا ای۔ چل وی دلیا، تینوں ایویں نہیں دلہ پاکستانی کہندے۔ ایہہ آ رام دیوالی والا دلہ، دلے نے ماریا ٹچ تے نمبر ہو گیا دلے دا۔ ایویں نہیں دنیا دیوانی دلے دی، ایویں نہیں تن چک رام دیوالی والے تاڑی ماردے۔ دلے چ اللہ پاک نے کوئی گل رکھی آ۔ دلیا، اللہ پاک دی رحمت توں بغیر کچھ نہیں ہوندا، ہمیشہ جھکدیاں نوں پھل لگدے آ۔ اودھر دیکھ، راجا، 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 راجا جیو۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا دو چک رام دیوالی دی دھرتی۔ آ گیا کبڈی پاؤن والا۔ لؤ سامنے فیر ریڈ۔ آہ منڈا کہندے بلال رندھاوا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ بلال رندھاوے دی کبڈی پیندی ہوئی اے۔ ایہہ ساقی کاہلوں جی۔ آؤ ٹکر، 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 ٹکر۔ کہ اج ٹکرے نیں ہانیاں نوں ہان مترو، ہیگے ودھ ودھ گبھرو جوان مترو، تے راجا کھیلا لکھی جاوے گل لکھ لکھ دی۔ آؤ دھم پے گئی جے، آؤ تن چک رام دیوالی والے کبڈی، آؤ کپ دی، کپ دی۔ آؤ سامنے، سامنے، ہائے او میریا ربا، آہ تھاپیاں، آہ تھاپیاں وجدیاں۔ اودھرلے بنے اپڑ گئے نیں سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن جناب محمد سرور رانا صاحب۔ ایدھر پے گئی ریڈ، اودھر سردار فقیر حسین ڈوگر ضلعی پریزیڈنٹ۔ آہ منڈا گٹ پھڑدا پیا، گٹ پھڑدا پیا۔ اودھرلے بنے رانا علی عباس خان، سابق ممبر صوبائی اسمبلی، پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، نال نال سیکرٹری پنجاب غازی طاہر وحید جٹ۔ کبڈی اک واری فیر وقاص ڈھلوں جٹ دی۔ چل پئی جٹا۔ اودھرلے بنے چیچہ وطنی والا جٹ، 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 نمبر وقاص ڈھلوں دا۔ لؤ، انک وقاص ڈھلوں اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے، لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے۔ او تن چک والیو، کون آ گیا؟ آہ دلہ آیا اے، آہ دلہ آیا، کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ آؤ سامنے چاروں تیار بر تیار اے اور ملک مہر دلہ میدان دے وچ اے، پر سامنے ڈک لیندی ٹرائی۔ ملک مہر دلہ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اج میلہ لٹن والی گل کردا اے۔ آؤ سامنے ریڈ، آؤ کاشی دی پیندی اے، آؤ کاشی دی کبڈی پیندی ہوئی اے۔ سامنے چاروں تیار اے، پر آؤ جاندا منڈا اپنی ٹیم دے حصے انک دا وادھا کردا۔ آؤ ٹر پیا فیر اک واری محمد خان رندھاوے دا پتر، شہباز علی رندھاوے دا پورا لاڈ اس منڈے دے نال۔ بلال رندھاوا، ندیم شمسی بھرا، قطر بہہ کے اپنے پنڈ دی مٹی نال پیار۔ رام دیوالی والا رندھاوا، او ٹچ ماریا۔ نیاز کموکھا صاحب دا اشارہ، لڈیاں دسدیاں پئیاں، انگلاں دسدیاں پئیاں کھڑیاں، نمبر بلال رندھاوے دا۔ چل پئی دو چک والیا منڈیا، پا دے کبڈی۔ پٹاں تے تھاپی مار کے ٹر پیا منڈا۔ ایدھرلے بنے سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب اپڑدے پئے نیں۔ تھوڑی دیر تک رانا ثناء اللہ خان صاحب۔ آ ٹر پیا منڈا نال نال۔ صدقے، صدقے، دھکے، دھکے، نہ، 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 جت کے ہی جانا، میں جانا نہیں او ہار کے۔ نمبر ریڈر دا، کبڈی اک واری فیر تن چک رام دیوالی دی۔ لؤ سامنے ریڈ اور رندھاویاں دے پت دی فیر پیندی ہوئی اے۔ چاروں تیار بر تیار اے۔ لے بئی دو چک والیو، آؤ کر لو چیک، آؤ سامنے ٹکر، آؤ میدان دے وچ پیندے پڑاکے، آؤ وجدے للکارے، آؤ دھولا دھولا دفے وجدے ہوئے آ۔ اج تن چک والے کہندے، بائی جی اج پنڈ چ میلہ لگا اے، اج پنڈ چ میلہ لگا اے۔ اگلی ریڈ آؤ کاشی دی، آؤ وقار ڈھلوں دی کبڈی پیندی ہوئی اے۔ آؤ وقار ڈھلوں انک دا وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے حصے۔ آؤ سامنے فیر ریڈ، آؤ دلے دی آ گئی۔ آؤ دلہ آ گیا اے، دلہ آ گیا فیر۔ آؤ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے کہ پھڑدا نہ بانہہ کوئی اوکھے ویلے کسے دی۔ آؤ استاداں نوں ای چیلے ایتھے، آؤ پھردے نیں چاردے، آؤ پیسے پوسے موہرے کوئی، آؤ کمیاں نئیں دیکھدا، آؤ ماڑے نوں تے دھکے ایتھے سارے لوکی ماردے۔ یار دلے واسطے اک واری تاڑی۔ لالہ جمشید جی، مبارکباد آ منڈے دلے دی۔ ایدھر کوڈی فیر پے گئی اے دو چکیے دی۔ ایدھر فیر رندھاوا، ایدھر فیر دھون تے بانہہ گاڈر ورگی، پر منڈا نچ نچ کے جاندا اے۔ نمبر، نمبر، نمبر۔ اک واری فیر ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے بلال رندھاوا جٹ ٹر پیا پٹاں تے تھاپیاں ماردا۔ 3 چک رام دیوالی کبڈی سٹیڈیم دی اوپننگ سرمنی، پہلا مقابلہ، پہلا میچ، ٹکر بلے بلے دا ماحول۔ چودھری شہزاد رندھاوا، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن۔ آہ ویکھو شہباز رندھاوا جی، رانا عمران احمد خان بلے بلے، مزمل سعید باجوہ بھرا بالکل نال نال۔ کبڈی پائے گا دو چکیا جٹ۔ ٹر پیا، ٹر پیا، ٹر پیا۔ علی جٹ تے حملہ کردا پیا منڈا، کاشی رندھاوے تے اٹیک کردا پیا منڈا۔ اوہ نکل کے آیا باہر، بانہہ پھڑن دی کوشش، دھون تے بانہہ نال نال۔ گھڑی کی آہندی اے؟ ٹک ٹک۔ ہائے جی، ایہہ صدقے، تاڑی تے مارو، تاڑی مار دیو ذرا منڈے دی صدقے۔ انگ، انگ جیہڑا اور دو چک دے۔ سعیدی پروڈکشن زبردست آواز مہیا کرن تے بہت بہت شکریہ۔ سعیدی پروڈکشن، زبردست ڈی جے، زبردست آواز، سو تھینکس، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور تے ویکھو اک واری فیر، اک واری فیر عابد رندھاوے بھرا، آہ نکا میچ ای کمال کری جان ڈیا، آہ نکا میچ ای اگ کڈھی جان ڈیا۔ چنگیاڑے، چنگیاڑے، چنگیاڑے۔ نمبر ریڈر دا، میجر شفیق احمد رندھاوا، چودھری بشارت علی رندھاوا، بہت سارا پیار اج دے اس میلے دے نال۔ کبڈی، وقاص ڈھلوں جٹ۔ آؤ سامنے ریڈ جٹاں دے پت دی پیندی اے۔ آؤ وسیم ملہی نوں، آؤ دھکا دے کے باہر کڈھیا اے۔ انک جیہڑا اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے، لکھاں دیاں انک دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ اج 3 چک رام دوہالی دی دھرتی میرے مترو، اج سٹیڈیم دا افتتاح ہو رہیا اے۔ انشاءاللہ تھوڑی دیر توں بعد رانا ثناء اللہ جی، آؤ سیاست دے وچ اک بہت وڈا نام اے۔ اگلی ریڈ آؤ دلے دی پے گئی میرے مترو۔ آؤ دلہ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے، پولے پولے پب دھردا ہویا اے، جیویں جٹ مربے دی سیل نوں آیا ہوندا اے۔ پر سامنے آؤ ڈک لین دی ٹرائی چلدی ہوئی، آؤ وجدے دھولاں دھپے۔ آ دلہ۔ رام دیوالی والے منڈے دی تاڑی تے مارو جی۔ او نکیا دلیا رام دیوالی والیا، ایدھروں وی کبڈی ویکھ لا، ایدھر وی کاشی جٹ دھوڑا ای پٹی جان ڈیا۔ علی نوں ویہردا، وسیم ملہی نوں ویہردا پیا منڈا۔ آ فیر اک واری علی جٹ، علی جٹ بغل چ بانہاں، کھچ پٹی آ۔ او ویکھ منڈے نے کڑکی پھسا لئی، پھسا لئی، پھسا لئی۔ گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے سائی پریشان جاپھی۔ علی ناں اے دلیر اس گبھرو دا، چیچہ وطنی دا ہے طوفان جاپھی۔ اس ٹائم رام دیوالی دا طوفان جاپھی بنیا ہویا منڈا۔ کبڈی پائے گا بلال جٹ اک واری فیر۔ لالے جمشید دا تھاپڑا منڈے نوں۔ آخری واٹر بریک دے نال آپاں جڑے ہوئے۔ تھوڑی دیر تک ساڈے مہمان خصوصی اپڑدے پئے نیں، رانا ثناء اللہ خان صاحب اور اے ڈی سی جی جناب انور علی کالو صاحب۔ سر ست بسم اللہ۔ ایڈیشنل ڈی سی صاحب، بہت بہت شکریہ۔ ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل، ست بسم اللہ، جی آیاں نوں جناب انور علی کالو صاحب۔ اور میں ویہنا پیا کہ جناب رانا ندیم صاحب، سرکل ڈی ایس پی، جناب محمد وسیم صاحب، سی آئی اے توں اچیچا طور تے ڈی ایس پی صاحب دا بہت بہت تھینکس، ست بسم اللہ۔ سپیشل برانچ دے سارے جواناں نوں، افسراں نوں ست بسم اللہ۔ ریسکیو 1122، بہت بہت شکریہ۔ ٹریفک وارڈن، بہت شکریہ۔ سول ڈیفنس، بہت شکریہ، زندہ باد۔ تے ڈویژنل ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن نال پیار، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد نال پیار۔ اج 3 چک رام دیوالی دا میلہ، ویکھو سٹیڈیم دا ماحول۔ بلے بلے، مسٹر محمد اکرم دی وسل کہ واٹر بریک the time ہو گیا پورا۔ سر پوائنٹ بھیجیو، راجہ صاحب پوائنٹ بھیجیو، پلیز کائنڈلی پوائنٹ میرے تک اپڑاؤ، جس طرح وی ہو سکدا نمبر میرے تک اپڑاؤ۔ اور آپاں انشاءاللہ نیکسٹ میچ دے وچ ہر ریڈ تے نمبر ضرور نال نال اناؤنس کری جاواں گے، تاکہ جیہڑے لوک لائیو بہہ کے مزہ لے رہے نیں، سب تک نمبراں دی ایہہ جیہڑی ہے باقاعدہ۔ لو جی پہلوان، صدقے، صدقے جیو پہلوان دے۔ جی، جی، اور چائنا دا پہلوان منگوایا سپیشل، سپیشل۔ اور جناب انور علی کانجو صاحب، ADC جی فیصل آباد، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب انور علی کانجو صاحب سر، بہت بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد۔ اگلے میچ دیاں دوویں ٹیماں ذرا گراؤنڈ دا رخ کرو، پاکستان گرین اور پاکستان وائٹ۔ ایس ٹائم 20 نمبر نیں، 2 چک رام دیوالی دے بھائی ثناء اللہ صاحب اور 3 چک رام دیوالی دے نمبر نیں 34۔ تاڑیاں تے مارو یار، ہار جت بنی آ۔ لالا جمشید جی، ٹیم تے بن گئی اے پنڈ دی۔ اللہ ایہناں نوں سلامت رکھے پروردگار، مالک ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اور بائی the بہت بہت شکریہ، شاہد علی گجر میرا بھرا۔ اور بھائی منظور بٹ صاحب، ساڈے ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے بڑے سوہنے نام، صدقے۔ ایدھر کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر۔ اور فاطمہ فرٹیلائزر دا بہت بہت تھینکس۔ فاطمہ فرٹیلائزر ساڈے نال نال۔ بلال رندھاوے دی ریڈ، ریڈ، صدقے، صدقے، صدقے۔ لو سامنے ریڈ فیر۔ آؤ ڈھلواں دے پت دی پین جا رہی اے۔ لو ڈھلوں کبڈی پاؤن لئی میدان دے وچ ودھ گیا اے اور سامنے چارو تیار اے۔ اک پاسے وسیم ملھی اے، علی جٹ کردا چیک۔ آؤ جٹ دی جٹ نال ٹکر۔ آؤ میدان چ پیندے پٹاکے، کبڈی، کبڈی، کبڈی۔ انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے۔ لو سامنے فیر ریڈ۔ آؤ شعیب رندھاوے دی، آؤ شعیب رندھاوے دی کبڈی پیندی ہوئی اے۔ سامنے چارو تیار بر تیار اے۔ لو میدان دے وچ ریفریاں دا فیصلہ منن یوگ ہوئے گا۔ انک جیہڑا ریڈر دے حصے دتا گیا اے، انک ریڈر دے حصے۔ پاکستان وائٹ اور پاکستان گرین دونے ٹیماں مہربانی کر کے آ جائیے گراؤنڈ دے وچ، دونے ٹیماں مہربانی کر کے گراؤنڈ دے وچ آ جائیے۔ انک جیہڑا جی ریڈر دے حصے۔ لو سامنے فیر ریڈ۔ آہ منڈا کہندے کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چارو تیار بر تیار اے۔ لو چوہاں دے وچوں میدان دے وچ کون ڈک لیندی ٹرائی کردا اے۔ ایہہ وسیم ملھی اے۔ آؤ 49 جیبے منڈے پنڈ والا ایہہ میدان چ ڈکنے دی ٹرائی کردا ہویا اے، پر انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے ہوندا ہویا اے۔ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ آؤ سجیا پھبیا کھیڈ میدان۔ اج تن چک دی دھرتی میرے مترو، اج درشکاں دا وی وڈا اکٹھ اے۔ وکھ وکھ پنڈاں چوں، وکھ وکھ ضلعیاں دے وچوں اج ٹولے بن بن آئے ہوئے آ، اج ٹولے بن بن آئے ہوئے آ۔ پر آؤ سامنے، آؤ سامنے انک دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے، لکھاں دے پوائنٹ the وادھا کردا اے۔ لو سامنے فیر ریڈ، آؤ کاشی دی، آؤ کاشی دی کبڈی پیندی ہوئی اے کہ جونی ہتھاں دیاں لکیراں تے، آؤ طے ہونا وچ تقدیراں دے، محنت مورھے ہو کے بولوگی، ایتھے نینداں نوں مہنے وجن گے۔ آؤ کئیاں لئی کھوٹے سکے سی، ہن بدل بن بن گجاں گے۔ آؤ کئیاں لئی کھوٹے سکے سی، ہن بدل بن بن گجاں گے۔ آؤ میدان دے وچ جھکے جام کردا ہویا اے۔ آہ سوال اے۔ آ جاؤ بلا جی، آ جاؤ اوتھے ای۔ لو سامنے فیر ریڈ۔ آؤ شعیب رندھاوے دی پیندی ہوئی اے۔ سامنے شعیب رندھاوا، آؤ کبڈی پاؤندا ہویا میدان دے وچ، پر سامنے منڈا میدان دے وچ آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا کہ مورھے کھڑ کے، حوصلہ کر کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، آؤ ٹھپی لا کے کسے کسے نوں بل آؤندا ڈیگن دا۔ آؤ راجے کھیلے انکھ پنجابی، آؤ جگرا رکھدے کبڈی کھیڈن دا۔ راجے کھیلے انکھ پنجابی، آؤ جگرا رکھدے کبڈی کھیڈن دا۔ لو سامنے فیر ریڈ، آؤ دو چک ولوں آہ منڈا کہندے میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا۔ ساقی کالو بھرا، آؤ کلا ای سو ورگا بھرا آ ساڈا۔ آؤ سامنے فیر ریڈ، آؤ ٹکر ہو گئی اے، علی جٹ کھڑ گیا۔ آؤ میدان دے وچ ڈکنے دی ٹرائی کردا اے۔ آؤ پوری گھٹ ودھ، گھٹ ودھ کردا ہویا، پر دیکھنا، آؤ، آؤ، آؤ سواد۔ انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے، لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اے۔ زندہ باد جی، نمبر دا کر گیا وادھا۔ اودھرلے بنے رانا عامر اکرام صاحب، نورپوریا شہزادہ، صدقے، صدقے، زندہ باد کے صدقے۔ ایدھرلے بنے کبڈی اک واری فیر پے گئی آ، اک واری فیر رندھاویاں دا پت عابد رندھاوا جٹ، اٹیک، حملہ، لاگے آؤندا پیا منڈا۔ نا، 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 جت کے ای جانا، میں جانا نہیں او ہار کے۔ جیو رندھاویا، کبڈی پائے گا اک واری فیر منڈا ڈھلواں دا پتر، جٹ پت ایس ٹائم میدان دے وچ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ جناب رانا عامر اکرام جی، لطف لیا جے، مزہ لیا جے، سواد لیا جے، صدقے میاں اخلاق گڈو صاحب، بیا ویکھو کبڈی، صدقے، صدقے، صدقے۔ او ویکھ لا، او ویکھ لا منڈے دی ٹرائی، دھکے وجدے پئے وقاص ڈھلوں دے، زور لگدے پئے۔ نا، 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 جیتنا مجھے ہی ہے۔ کیا کرتے ہو؟ پلیز اتنا میرے قریب نہ آؤ یار، اوکے؟ ذرا تاڑی تے مارو۔ صدقے رانا عامر اکرام صاحب، کہ مچھ وی کھڑی آ تے یار وی کھڑے نیں۔ چنگا ماڑا ٹائم ویکھ، آپاں چھڈے نہیں کدے۔ مچھ وی کھڑی آ تے یار وی کھڑے نیں۔ چنگا ماڑا ٹائم ویکھ، آپاں چھڈے نہیں کدے۔ بہت شکریہ، زندہ باد۔ اور میرے واسطے اچیچا طور تے میرا بھائی ہیرو the message آیا کہ رانا عامر اکرام صاحب ولوں اچیچا طور تے سنمان اے، میرے واسطے انعام اے، محبت آئی 20,000 روپے دا پیار، رانا عامر اکرام صاحب دے پیار دا بہت شکریہ کہ اچیچا طور تے میرے واسطے انعام نورپوری راجپوت ولوں سپیشلی 20,000 روپیہ، بہت شکریہ۔ آہ ویکھو کبڈی، آہ ویکھو جوڑ وجیا پیا، آہ گٹا کھچیا، آہ زور لگے، او بھج، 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 او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ اور زی گارڈن توں میاں اخلاق گڈو صاحب ولوں بہت شکریہ، میاں محمد رفیق گڈو صاحب، بہت شکریہ، بہت مہربانی جناب ولوں انعام اے۔ ایدھر ریڈ۔ لؤ سامنے فیر ریڈ۔ آہ منڈا کہندے میدان دے وچ تن چک ولوں کبڈی پا رہیا اے اور دو چک والا جاپھی آہ ڈکنے دی ٹرائی کردا، پر انک جیہڑا ریڈر دے حصے ہو گیا اے، انک ریڈر دے حصے۔ تن چک رام دوالی دی ٹیم دے حصے، لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے۔ لؤ سامنے فیر ریڈ، ایہہ ڈھلواں دے پت دی کبڈی پے رہی اے۔ لؤ منڈا ایس سمیں میدان دے وچ آہ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے، گندماں سریر اے۔ اور کون میدان دے وچ؟ ایہہ وسیم ملہی اے، وسیم ملہی آہ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، پر آہ جاندا ڈھلوں، آہ جاندا ڈھلوں، پٹاں تے تھاپیاں ماری آؤندا اے۔ انک دا وادھا کر گیا اپنی ٹیم دے حصے، لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ لؤ سامنے فیر ریڈ، آہ تن چک ولوں منڈا کہندے تکھے پیراں دا کبڈی کھڈاری اے، انگاں دا لچکیلا کبڈی کھڈاری۔ لؤ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا اے، پر دوجے پاسے آہ میدان دے وچ آہ ڈکنے دی ٹرائی چلدی ہوئی اے، پر دیکھنا، دیکھنا، دیکھنا۔ آہ تن چک والے تے چھوٹے چھوٹے نہیں، اج چھوٹے چھوٹے ای لوٹ نہیں آؤندے۔ پر سامنے فیر ریڈ، آہ دو چک ولوں آہ منڈے نے وی سرے دیاں ریڈاں پائیاں اور سامنے علی جٹ کھڑا اے، وسیم ملہی اے، علی جٹ کھڑ گیا۔ پر آہ جاندا ای منڈا، آہ جاندا ای پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ جی بٹ ٹائم آؤٹ۔ ہلکی جیہی دب محسوس کیتی، رب سوہنا تندرستی دیوے۔ کہ کوڈی دے نال پیار ہے سانوں خبرے کے زمانے توں، کوڈی سانوں مان ہوئی ہے یارو۔ 1122 ریسکیو، مہربانی کر کے گراؤنڈ چ پہنچیے۔ پہنچ گئے جی۔ پاکستان وائٹ اور پاکستان گرین، ساقی کالو جی، پاکستان وائٹ اور پاکستان گرین، دونے ٹیماں مہربانی کر کے آ جائیے آپاں جلدی گراؤنڈ چ۔ دونے ٹیماں مہربانی کر کے آپاں جلدی آ جائیے۔ چوہدری شہباز احمد رندھاوا جی، چوہدری شہباز احمد رندھاوا جی، کہ خون چ کبڈی ساڈے رچی ہوئی اے، طوطے وانگوں متراں نے رٹی ہوئی اے۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا اور راجے کھیلے رب دی اے فل کرپا۔ اسیں اک اک گل دا جواب رکھیا اے، اسیں اک اک گل دا جواب رکھیا اے۔ چوہدری شہباز احمد رندھاوا جی، رانا سرور صاحب اور جناب اوہناں دے نال ساڈے رانا عمران احمد صاحب، بہت بہت زیادہ وڈا دھنواد اے جی تہاڈا۔ جناب اچیچے طور تے اج تن چک رام دوہالی دے وچ بہت تگڑا کبڈی دا اکٹھ کروایا ہویا اے۔ اج لگی ہوئی رونق اے۔ ملک صفدر جی، میدان دے وچ۔ پٹاکے پیندے آ۔ آؤ منڈا ایس سمیں میدان چ کبڈی پاؤن لئی ودھ چکا اے، پر سامنے، سامنے آؤ چٹھا ویہہ رہیا کھڑا اے، آؤ چٹھا مٹھیاں والا ویہہ رہیا کھڑا اے۔ آؤ دھولاں دھپھے وجدے ہوئے، آؤ واہ نی تقدیرے، آؤ لائیاں بھنڈیاں دے اگے کھیرے، واہ نی تقدیرے۔ لو لا تگڑا جپھا، انک دا وادھا کر گیا اے۔ 2 جگ دی ٹیم دے حصے، لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ ودھیا نظارہ چلدا کھیڈ کبڈی دا، سجیا پھبیا کھیڈ میدان۔ لو سامنے فیر ریڈ وقار ڈھلوں دی۔ جی بلا جی، ریڈ وقار ڈھلوں دی اے۔ لو سامنے فیر ریڈ، آؤ وقار ڈھلوں دی کبڈی پیندی ہوئی اے کہ خطریاں نال کھیڈن دا جو شوق رکھدے، آؤ سورمے جمدے پنجاب دے وچ لوکو، آؤ راجے کھیلے جو مرد بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ بے خوف کبڈیاں پاؤندا ہویا اے منڈا ڈھلواں دا، ایس سمیں انک دا وادھا کردا اپنی ٹیم دے حصے۔ ودھیا نظارہ چلدا کھیڈ کبڈی دا۔ لو سامنے فیر ریڈ، آ تکھے پیراں والا فیر آ گیا اے۔ آہ منڈے دے کہندے پنڈ دے وچ وی آؤ 11 kV the current بھریا ہویا اے۔ اک واری ہتھ لا کے پچھے ہٹ جے، فیر اوکھا ہوندا اے۔ پر سامنے گٹ گٹ پھڑدا گھٹ گھٹ۔ آؤ کبڈی، کبڈی، کبڈی۔ آ دو چک والے آ، اج دو چک والے وی ویہرے کھڑے آ، آؤ تن چک والے وی ویہرے کھڑے آ۔ اج میدان دے وچ پٹاکے پیندے کھڑے آ، اج پٹاکے پیندے کھڑے آ۔ لو جی، اتلے کلب آ جائیے گراؤنڈ دے وچ۔ پاکستان وائٹ اور پاکستان گرین دونے ٹیماں آ جائیے مہربانی کر کے۔ لو سامنے فیر ریڈ، آہ منڈا کہندے کبڈی پاؤن لئی فیر آ چکا اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ آؤ وسیم ملہی، علی جٹ اے اور اک کنی رندھاوا لگا اے۔ آہ میدان دے وچ منڈا ٹکرے دی ٹرائی کردا، ٹرائی کردا اے، پر سرے سرے دیاں ریڈاں پاؤندا اے۔ اج منڈا لوٹ نہیں آؤندا، سرے سرے دیاں ریڈاں پاؤندا۔ اج منڈا لوٹ نہیں آؤندا۔ لو سامنے فیر ریڈ اور رندھاویاں دے پت دی پیندی اے۔ اودھروں چودھری شہباز احمد رندھاوا صاحب، رانا سرور جی، آؤ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن اور کہندے رانا عمران احمد صاحب دا وی وڈا دھن واد اے۔ اور سامنے انک جیہڑا آؤ تن جگ دے حصے، تن جگ دے حصے انک دا وادھا ہوندا ہویا اے۔ اودھر میرا خیال اے بلا جی، تن جگ والے تھوڑے زیادہ کھڑے آ۔ رانا ثناء اللہ صاحب وی پج گئے آ۔ رانا ثناء اللہ صاحب جیہڑے اج انشاءاللہ اوہناں دے اج اس سٹیڈیم دا جیہڑا افتتاح ہو رہیا، رانا ثناء اللہ صاحب، بدست رانا ثناء اللہ صاحب سیاست چدھرا دے وچ اک بہت وڈا نام اے۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے آ جناب رانا ثناء اللہ خان جی۔ اور دوئے پاسے جیہڑا ساڈے آفیشل دا فیصلہ جیہڑا اوہی منن یوگ ہوئے گا۔ مہربانی کر کے، مہربانی کر کے پیار نال بائی جی، پیار نال، پیار نال۔ اذان دے احترام تے مائیک بند۔ جی، welcome to فیر تین چکر رمدوہالی سٹیڈیم۔ لؤ سامنے فیر ریڈ، لؤ میدان دے وچ ڈک لین دی ٹرائی چلدی ہوئی اے، پر دوجے پاسے بھج لین دی۔ آؤ میدان دے وچ پیندے پٹاکے، وجدے للکارے، دھولاں دھفے وجدے ہوئے۔ آؤ سواد سوال انک جاپھیاں دے حصے، چٹھیاں دا پت لا تگڑا جپھا انک دا وادھا کردا ہویا۔ اودھروں ساڈے جناب رانا ثناء اللہ صاحب، سیاست چدھرا دے وچ اک بہت وڈا نام اے۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھڈے متھے جی آیاں نوں آکھدے آ۔ کامی جی بہت شکریہ، زندہ باد۔ بلا جی بہت شکریہ۔ لو جی، انتظار دا ویلا گیا جو مک، ٹکر ہون لگا، سانھاں دا لگا جو پین بھیڑ۔ پاکستان گرین اور پاکستان وائٹ۔ ایدھرلے بنے ساڈے مکھ مہمان، اج دی جنج دا لاڑا رانا ثناء اللہ خان، انشاءاللہ چند لمحیاں تک بنن گے سٹیج دی رونق۔ نال نال چوہدری ظفر اقبال ناگرہ، ممبر صوبائی اسمبلی، ایہناں دے نال نال ڈپٹی کمشنر فیصل آباد۔ انشاءاللہ ایدھرلے بنے اج دی جنج دا لاڑا، ملک پاکستان دی سیاست دا منیا پرمنیا نام، فیصل آباد دی جان، سینیٹر رانا ثناء اللہ خان، نشان امتیاز، مشیر وزیر اعظم پاکستان، پاکستان دی سیاست دا برج، فیصل آباد دا مان، رانا ثناء اللہ خان۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ رانا ثناء اللہ خان، ایہناں دے نال نال چوہدری ظفر اقبال ناگرہ، چوہدری شہباز علی رندھاوا اپنے پروہنیاں دا کردے پئے چاء اچیچ، نال نال سیکرٹری، نال نال میجر شفیق احمد رندھاوا۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ رام دوالی دیاں پگاں اج چاء کردا پیا چوہدری شہباز علی رندھاوا، چوہدری رانا عمران احمد خان صاحب ڈسٹرکٹ سیکرٹری چاء کردے پئے اپنے پروہنیاں دا۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ بہت شکریہ میاں محمد نواز شریف دا جرنیل، ساڈے فیصل آباد دی مہان تے عزتاں آلی پگ، راجپوتاں دا مہان پت۔ ایویں نہیں کہ ایہہ گل بنی کہ رانے نے جو کہہ تا، اوہ کہہ تا۔ رانا ثناء اللہ صاحب نے ایس سٹیڈیم دا وعدہ کیتا سی، ایہہ سٹیڈیم بن گیا۔ اج ہون لگا افتتاح۔ افتتاح تے انشاءاللہ پاکستان گرین تے پاکستان وائٹ۔ اور رانا ثناء اللہ خان جتھوں جتھوں لنگھ کے گئے، اپنا نشان چھڈ کے گئے، ڈویلپمنٹ دے راہیں، چنگیاں کماں دے راہیں، کدی سٹیڈیم بنا، کدی گیساں لوا، ویل ڈن، زندہ باد۔ سوشل کماں دے وچ اگانہہ پیر رکھن والے متر رانا ثناء اللہ خان صاحب، چوہدری ظفر اقبال ناگرہ، اک واری فیر ست بسم اللہ، اک واری فیر جی آیاں نوں۔ نال نال ڈویژنل پریزیڈنٹ رانا علی عباس خان، سابق ممبر صوبائی اسمبلی، نال نال سردار فقیر حسین ڈوگر، ڈسٹرکٹ پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی، ایہناں دے نال نال محمد سرور رانا صاحب، سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، غازی طاہر وحید جٹ، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، رانا علی عباس خان صاحب، ست بسم اللہ، سردار فقیر حسین ڈوگر صاحب، ست بسم اللہ، چوہدری شہباز احمد رندھاوے دا پیار محبت سانجھ زندہ باد۔ ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، محترمہ ساجدہ لطیف صاحبہ دی محنت، بلے بلے والا ماحول، چوہدری ظفر اقبال ناگرہ، صدقے، صدقے۔ دوویں ٹیماں وی آؤ بھائی جان، ویلے دا ناس نہ کرو، برائے مہربانی دوویں ٹیماں کھیڈ میدان دا شنگار بنو۔ پاکستان گرین تے پاکستان وائٹ۔ اج دی ایس کبڈی دی جنج دا لاڑا رانا ثناء اللہ خان صاحب ساڈے سٹیج دا شنگار بن گئے آ۔ اوہناں دے نال ساڈے پاکستان کبڈی فیڈریشن دے جنرل سیکرٹری جناب سرور رانا صاحب، جناب پنجاب دا اک اچا سچا ناں غازی طاہر وحید جٹ، جناب سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس، چوہدری ظفر اقبال ناگرہ، ساڈے عزتاں لجاں والے پردھان ساڈے سٹیج دا شنگار بن گئے۔ ٹیماں اپڑو۔ اور سٹیج دے اپر تشریف فرما ADCG Faisal آباد جناب انور علی کانجو صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم بخیر۔ Hello, hello. جناب رانا ثناء اللہ خان صاحب، بہت بہت شکریہ کہ پنجابیاں دی کھیڈ نال محبت کرن واسطے آئے اور پنجاب the promotion کرن واسطے آئے۔ سیاست دا سوہنا سچا نام، اچا۔ اچا نام، سوشل کماں دے وچ پاکستان دا منیا پرمنیا نام، ست بسم اللہ رانا ثناء اللہ خان صاحب، کہ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب نال محبت پیار سانجھا کرن واسطے اج کہندے نیں کہ اج نہیں تے فیر کل محبت، ہر مسئلے دا حل محبت۔ اج یاری نبھاؤندے پئے فیصل آباد دے نال، اج پنجابیاں نال دوستی دا ایہہ پکا عہد، اج وعدہ پورا کردے پئے کہ پنجاب دے وچ کبڈی سٹیڈیم، پاکستان دا اک بہترین سٹیڈیم دا افتتاح جناب رانا ثناء اللہ خان صاحب، چودھری ظفر اقبال ناگرہ صاحب، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ کہ یاراں نال بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام مہماناں دی آمد۔ ٹیماں بھا جی برائے مہربانی دوویں ٹیماں کھیڈ میدان دا شنگار بنو۔ رانا ثناء اللہ صاحب، جناب چودھری شہباز علی رندھاوا تے تن چک رام دیوالی پورے پنڈ ولوں تہاڈے واسطے کہ پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ اچیچیو پروہنیو، سلام ساڈے ولوں جی۔ کہ ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری، قبول کرو جو انتظام ساڈے ولوں جی۔ ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری۔ تے تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ کسے کسے نوں شرف نصیب ہوندا، تہاڈی سوچ ورگا، تہاڈے خواب ورگا۔ تے ہر اک بندے دے دل وچ چاء ہوندا، ہونا چاہیدا بندہ جناب ورگا، ہونا چاہیدا بندہ جناب ورگا۔ بہت شکریہ چودھری ظفر اقبال ناگرہ صاحب۔ جناب رانا ثناء اللہ خان صاحب، ADCG صاحب تشریف فرما، سردار فقیر حسین ڈوگر صاحب تشریف فرما، ڈسٹرکٹ پریزیڈنٹ، ڈویژنل پریزیڈنٹ رانا علی عباس خان، سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، اور لائیو مزہ لیندے پئے چودھری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن۔ بہت بہت تھینکس، بہت بہت شکریہ رانا ثناء اللہ خان صاحب، بہت شکریہ کہ تیرے حال حوالے چنگے لگدے نیں، دل نوں تیرے چالے چنگے لگدے نیں، تے منیا گھر دا گہنا سارے ہی ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ منیا گھر دا گہنا سارے ہی ہوندے نیں، پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ رانا عامر اکرام صاحب نظر آ رہے نیں سٹیج دے اُپر تشریف فرما۔ سردار فقیر حسین ڈوگر صاحب دی محبت نوں سلام کہ نیشنل کبڈی چیمپئن شپ دا میلہ پوری ذمہ داری نال چکی پنڈ تے بلے بلے کرائی رانا علی عباس خان صاحب نے۔ ڈویژن دے پریزیڈنٹ، ڈسٹرکٹ دے پریزیڈنٹ چودھری شہباز احمد رندھاوا صاحب نال بھراواں ورگا یارانہ، رانا عمران احمد خان صاحب نال ویراں ورگی محبت، سپورٹ ڈپارٹمنٹ نال پورا سانجھ، پوری محبت، پورا پیار۔ اور DD development سید نوید شاہ جی، بہت شکریہ۔ ADCG جی، بہت بہت شکریہ۔ DC Faisal آباد محترم ندیم ناصر صاحب، بہت بہت تھینکس۔ پنجاب پولیس دا شکریہ، سول ڈیفنس دا شکریہ، اور میں شکریہ ادا کراں گا ٹریفک وارڈن دا، اور 1122 ریسکیو کر رہے نیں، بہت بہت شکریہ۔ اور سارے پنجاب، سارے پاکستان دا مان رانا ثناء اللہ خان، اور دعا ہے کہ پاک پروردگار اس پاک سرزمین نوں رکھے آباد شاد ہمیشہ۔ کہ رب کرے رانا صاحب، رب کرے اس دھرتی اُتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، تے کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، تے امتر جانی بھکھ نہ ہووے۔ بہت شکریہ۔ رب کرے اس دھرتی اُتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ تے رب کرے اس دھرتی اُتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجہ رانی ہووے، بس پھلاں دی ٹاہنی ہووے۔ رب کرے، سردار فقیر حسین ڈوگر صاحب، چودھری ظفر اقبال ناگرہ صاحب، رانا علی عباس خان صاحب، رب کرے اس دھرتی اُتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجہ رانی ہووے، بس پھلاں دی ٹاہنی ہووے۔ رب کرے اس دھرتی اُتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے۔ اور بہت شکریہ چوہدری شاہد رندھاوا صاحب، اچیچا طور تے 10,000 روپے دی محبت اے، مان اے، پیار اے، لاڈ آیا، جناب دی محبت دا بہت بہت شکریہ۔ رانا عامر اکرام صاحب نورپوریہ شہزادے والوں میرے واسطے 20,000 روپے دی محبت، بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, بہت بہت شکریہ۔ اور میاں محمد رفیق گڈو صاحب زی گارڈن توں اچیچا طور تے 10,000 روپیز، سکہ رائج الوقت حکومت پاکستان دے مطابق ایہہ محبت، اللہ جاندا ایہناں دا چاء اے۔ ایہہ میرا مان اے کہ پنجابی زبان نال محبت کیتی، میرے نال پیار کردے نیں۔ بہت بہت شکریہ، بہت بہت thanks, سو thanks, بہت شکریہ۔ پنجابی زبان دا جدوں ناں آوے، ملک صفدر صاحب، جدوں پنجابی دا ناں آوے، فیر فیصل آباد دی دھرتی دا اوہ مہان پنجابی جیہنوں کہندے آ بابا اے ایچ عاطف صاحب۔ تے بابا اے ایچ عاطف صاحب لکھدے آ، ساڈی رہتل بیت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوہڑ شریہاں ون۔ اوہ کھدو پینگھاں ठीकरां, किते गुड्डी गुड्डे दी जंज, किते बण बण लुढ़। بہت شکریہ جناب چوہدری شاہد محمود رندھاوا صاحب، تہاڈی محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ بھائی شہباز صاحب، رانا عمران احمد خان صاحب نال کانٹیکٹ کریا جے۔ زندہ باد جی۔ چوہدری شہباز رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب نال کانٹیکٹ کریا جے۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، بہت ساری توجہ۔ رانا ثناء اللہ خان صاحب، بہت چنگا لگ رہیا کہ ساڈے شہر دے پردھان اج کبڈی نوں تھاپڑا دین واسطے اپڑے نیں۔ اللہ جاندا، پنجابی جیہڑے مرضی شعبے چ سر ہون، پنجابی جو مرضی کرن، جتھے مرضی وسن، پنجابیاں دا خون ٹیسٹ کرا لو، کبڈی پازیٹو ہی آؤندا اے۔ لو جی، زندہ باد، بہت شکریہ، بہت مہربانی، تسی تشریف فرما جو۔ بہت شکریہ، جنیاں وی پردھان، جنیاں وی پگاں بیٹھیاں ہوئیاں، سب دا بہت بہت شکریہ۔ آپاں پنجابی، ساڈا وسیب پنجابی، ساڈی بولی پنجابی تے ساڈیاں کھیڈاں پنجابی۔ سردار فقیر حسین ڈوگر صاحب پر کہندے نیں، کیونکہ آپاں پنڈاں دے واسی آں، تھوڑی جیہی تبدیلی آ گئی اے، تبدیلی کائنات دا حصہ اے۔ رانا علی عباس خان جی، ظفر اقبال ناگرہ جی، رانا ثناء اللہ خان جی، اوہ کہندے آ نا کہ ساڈی رہتل بیت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ، اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوہڑ شریہاں ون، تے اوہ کھدو پینگھاں ठीकरियां اتے گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تے ونجھ، تے بن ڈھوڈے لوہڑی منگنا اتے گھر گھر پاؤنا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور، تے اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نواؤنے رج، اوہ اک دوجے نوں ڈوبنا، فیر بھج او بھائیا بھج۔ اوہ ماواں گھری اڈیکنا، بھیناں دا کرنا تے، اوہ گبھرواں کوڈی کھیڈنی تے رج رج کھانا گھے، اوہ مٹیاراں وچ ترنجنی، اوہ گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، اوہ پرہیا اوہ پردھان، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان۔ تے یاراں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ رہتل دیس پنجاب دی، اسیں بیٹھے منوں وسار۔ اساں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں آپے آپ نوں لٹیا، اسیں آپے ہی اپنے چور، اسیں آپے ہی اپنے چور۔ ملک پاکستان دی عظیم سیاست، فیصل آباد دا عظیم ناں، ساڈے سٹیج دی زینت۔ میں پتر دیس پنجاب دا، پنجابی میرا ناں، مینوں ددھ چنگھایا غیرت دا میری شرماں والی ماں۔ میں ٹردا اس دھرتی تے سینہ تان کے تاں میں پنجابی ہاں لوکو، میں پنجابی ہاں۔ پنجابی اسیں، ساڈی بولی پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، ساڈا وسیب پنجابی، ساڈا بلڈ پنجابی۔ زندہ باد، پنجابی زندہ باد، پنجاب زندہ باد تے پنجابی کھیڈ کبڈی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کیونکہ اجے وی پنڈ دی یاد آوے تے اکھاں اگے آ جاندے نیں بھنگڑے پاؤندے یار، کھوہ توں پانی لے کے آؤندی وکھری جیہی مٹیار، تے جی کردا اے چھڈ چھڈا کے فیر میں واپس نساں، پکے چھڈ کے فیر اک واری کچیاں دے وچ وساں۔ اجے وی پنڈ دی یاد آوے تے اکھاں اگے آ جاندے نیں بھنگڑے پاؤندے یار۔ نالے کتھے نیں اوہ بیری دے رکھ، جس دی ٹھنڈی چھاواں ہیٹھاں بھل جاندے ساں ماں، شاماں تیکر لیندے نہیں ساں گھر جاون دا ناں۔ تے کتھے نیں اوہ مٹھڑے کھوہ تے جوتے لگی جوڑی، تے کتھے نیں اوہ اچے شملے کھوہ تے بجھی گھوڑی، تے کتھے نیں اوہ سجن بیلی۔ اتے مٹیاراں سئیاں، ہنے ہنے سن گیٹے چھڈے، ہنے اوہ کتھے گئیاں؟ رانا عامر اکرام جی، کتھے نیں اوہ سجن بیلی؟ اتے مٹیاراں سئیاں، ہنے ہنے سن گیٹے چھڈے، ہنے اوہ کتھے گئیاں؟ آؤ جی، پاکستان گرین اور پاکستان وائٹ دیاں ٹیماں آ جاؤ میدان چ۔ اور بہت شکریہ ادا کراں گے سرسبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزرز، بالکل نال نال زمین دی جان، فصل دی شان، فاطمہ فرٹیلائزرز، لو you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چوہدری شاہد رندھاوا صاحب، اک واری فیر welcome, well done. Chaudhry Shahbaz Randhawa زندہ باد، اور بھائی ندیم شمسی قطر بہہ کے بالکل لائیو، نال نال میجر شفیق احمد رندھاوا صاحب دا پیار، چوہدری بشارت رندھاوا صاحب دی محبت، سارے پنڈ رام دوال دا پیار، چوہدری شہباز احمد رندھاوا، وائس پریزیڈنٹ پنجاب۔ بلے، بلے، بلے۔ بہت شکریہ رانا عامر اکرام صاحب، تہاڈی محبت دا شکریہ۔ جناب قابل عزت، قابل احترام میاں اخلاق گڈو صاحب، محبتاں دا شکریہ۔ چوہدری شاہد محمود رندھاوا صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ جے ساڈے گھر دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے، بلے بلے کرا دیندے اللہ دی مہربانی نال۔ ایس کرماں بھاگاں والی دھرتی، تن چک رام دوالی دی دھرتی، رانا ثناء اللہ خان، ملک پاکستان دا عظیم ناں، میاں محمد نواز شریف، میاں محمد شہباز شریف دے جرنیل، محترمہ مریم نواز صاحبہ دے جرنیل، چوہدری ظفر اقبال ناگرہ، راجپوتاں دا پردھان رانا علی عباس، سردار فقیر حسین ڈوگر تے جناب رانا ثناء اللہ خان دے نال آئی ہوئی ساری سنگت۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ اعتبار دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ بندے کملے رستم پانی تے اگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے نیں، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ ہائے، پڑ نسلیاں نال جتیندے نیں، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ ادھر عابد رندھاوا بھرا، حاجی نصیر احمد جٹ ٹیم لے کے اتردا پیا پاکستان گرین۔ استاد ماسٹر ریاض احمد صاحب ٹیم لے کے اتردے پئے، کامران رندھاوا بھرا۔ ایس ٹائم ٹیم دے موہری بنے ہوئے ویر، پاکستان گرین دے شہزادے اترن لگے میدان دے وچ۔ رانا ثناء اللہ صاحب، سارے انشاءاللہ لطف آ جائے گا کبڈی دا۔ پاکستان دے سارے ٹاپ دے وڈے مل اکٹھے ہون لگے میدان دے وچ۔ آپاں پنجابی، ساڈی وسوں پنجابی، پر میں نیل کرائیاں نیلکاں، میرا تن من نیلو نیل، میں سودے کیتے دلاں دے تے دھر لئے نین وکیل۔ تے رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ رات چنے دی چاننی تے پونی ورگا کاں، اڈیا دان آباد توں، اوہنوں پیندی رات چنہاں۔ تے تتی دے ہیٹھ پنگھوڑا رنگلا تے ٹھنڈی وناں دی چھاں، تے میں گن گن لاؤندی اٹیاں تے لواں جٹ دا ناں۔ مینوں لے چل ایتھوں کڈھ کے، سارے جان کے جھگڑے مک۔ تتر بولدے بار دے جٹا، بنی جھنجھوٹن مور۔ توں چوہدری دان آباد دا تے مینوں خطرے ہور۔ تے عاشق تے وریام نوں پئی گھنی اڈیکے گور۔ گلاں کرنیاں اوکھی سوکھیاں مردا، اوکھے پالن بول۔ میں ہاڑا دینی آں رب دا، توں گھوڑی اگانہہ نوں ٹور۔ میں ہاڑا دینی آں رب دا۔ ٹیم اتردی پئی میدان دے وچ ایس ٹائم۔ حاجی نصیر احمد جٹ، پاکستان گرین دے شہزادے، لے کے اتردا پیا عابد رندھاوا۔ سب توں اگے اگے بلال کمانڈو، اوہدے مگر مگر نکرا گھوڑا حاجی سلمان مغل، اوہدے مگر مگر انصاریاں دا پت عقیل انصاری، اوہدے مگر مگر سلمان جٹ۔ ایہناں نوں شرف ہویا کوچنگ کرن دا پاکستان آرمی دی دا۔ بلے بلے حاجی نصیر احمد جٹ، صدقے، صدقے، صدقے علی جٹ، انٹرنیشنل کبڈی کھڈاری علی بڑیچ۔ ایدھرلے بنے نظر آ رہیا منڈا میدان چ باب علی جٹ، کلیم اللہ جٹ، استاد حفیظ اللہ دا پتر جانی جامی جھنگ والا، جھنگ والا، شوکت سپاں والا، ذرا تاڑی تے مارو۔ آئی تن چک رام دوالی، چوہدری شہباز علی رندھاوے دا میلہ، آئی میرے رانے عمران دا میلہ، آئی میری پاکستان کبڈی فیڈریشن دا میلہ۔ آئی سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دا میلہ، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد۔ اودھر کرنل نبیل احمد رانا صاحب، سیکرٹری سپورٹس پاکستان آرمی، بالکل لائیو نال نال بلے بلے کراؤن واسطے کرنل نبیل احمد رانا سپاں والا میدان دے وچ، احمد رضا شرفی میدان دے وچ، میاں مقدس کیالے والا۔ بلے گراؤنڈ چ، سر گراؤنڈ خالی رکھو سر، گراؤنڈ۔ استاد نصیر جٹ۔ سر جی۔ آف قادر آباد، چودھری استاد نذیر چٹھا۔ جمیل گجر جی، دیکھو یارا بہاراں، بہت شکریہ۔ چودھری رضوان چوہان، چودھری عدنان چوہان، چودھری عمران چوہان آف دبئی، دبئی والے شہزادیو، تہاڈی محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ جی سر، کاشف بلوچ وی آ گیا۔ سر رانا ثناء اللہ خان صاحب، بہت ساری توجہ چاہواں گا۔ سر جی، پاکستان دی کبڈی دے انملے ہیرے میدان دے وچ نیں اس ٹائم۔ پاکستان جیہڑے دنیا تے راج کردے پئے نیں، Canada, England, New Zealand, Europe جا کے پرفارم کردے نیں۔ ایہہ پاکستان دے امن دے سفیر نیں، محبت دے سفیر نیں کھڈاری۔ آ شوکت سپاں والیا، ارے آ ذرا۔ لو جی، سپاں والے نال آپاں گل بات وی کردے آں۔ لو جی، سپاں والے نال تسیں پیار کردے او تے تاڑی تے ماریو۔ ایتھے آ، ایتھے۔ ہے صدقے۔ شوکت سپاں والے جی، آپاں نال گل بات کراں گے۔ سپاں والیا، کداں دا ماحول لگدا پیا جی؟ کبڈی سٹیڈیم دا افتتاح کیتا جا رہیا تن چک دے وچ جی، شہباز رندھاوا صاحب دی محبت، رانا ثناء اللہ خان صاحب نے بہت ساری توجہ کر رہے نیں کبڈی ول، کیہو جیہا لگ رہیا اج؟ بہت ودھیا لگن ڈیا وا کہ بڑا پیارا انتظام کیتا ہویا بھائی ہوراں نے، تے ماشاءاللہ گراؤنڈ وی اچھا وا تے میچ وی اچھا ہوئے گا۔ تے سپاں والے، اس توں بعد کوئی اگلا نیکسٹ سیزن واسطے تسیں وی جا رہے او کتے کھیڈن واسطے انٹرنیشنل؟ اپلائی کیتا، ویکھو انشاءاللہ۔ کیہڑے ملک جا رہے او؟ کینیڈا۔ اللہ تینوں سلامت رکھے۔ زندہ باد جی، شوکت سپاں والا انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اور بہت سارے سوہنے ناں، کلیم اللہ جٹ جیہنے کپتانی کیتی آ جدوں سہ ملکی ٹورنامنٹ ہویا، چڑھدا پنجاب ہندوستان، پاکستان اور ایران دا مقابلے ہوئے تے پاکستان دی قومی ٹیم دی نمائندگی کیتی، کپتانی کیتی۔ کلیم اللہ جٹ انٹرنیشنل کبڈی کھڈاری، چودھری مرید حسین جٹ دا پتر، 205 ریبے وزیر والا۔ ایدھرلے بنے اک بڑا سوہنا نام کہ پاکستان آرمی دی کپتانی کرن والا ہیرو حفیظ اللہ دا پتر جامی جھنگ والا۔ میدان وچ بلال کمانڈو، اویس کنگ، چودھری یوسف جٹ دا پتر 56 گھیالے والا اویس کنگ۔ زندہ باد جی۔ اور کلیم اللہ جٹ۔ اور میرے بڑے محبت والے جی دبئی توں اچیچا طور تے رلت کیتی آ۔ چودھری عمران چوہان صاحب، چودھری عدنان چوہان صاحب، بہت بہت شکریہ۔ جناب ولوں اچیچا طور تے کیش انعام وی اے، بہت شکریہ عدنان چوہان صاحب، عمران چوہان صاحب، بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. Chaudhry ظفر اقبال ناگرہ صاحب، اج چودھری شہباز احمد رندھاوے نال بھراواں ورگا یارانہ اج نبھا رہے نیں۔ اج وڈا گفٹ کیتا جا رہیا پنجابیاں نوں، دان کیتا جا رہیا اک زبردست کبڈی سٹیڈیم۔ پاکستان دے وچ شاید ہی کوئی ایداں دا خوبصورت سٹیڈیم ہووے، جیویں ملک پور چ سٹیڈیم ترتیب دتا گیا۔ ایسے رانا علی عباس خان صاحب، تہانوں وی سلیوٹ پیش کردے آں کہ جتھے میلے پھبرے نیں، جیہو جیہی مرضی مصروفیت ہووے، سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب اپڑدے نیں اور کبڈی نال پیار کر رہے نیں۔ رانا ثناء اللہ خان صاحب، تہاڈا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ زندہ باد، زندہ باد۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب نال محبت کیتی جا رہی آ کہ رب نال مڈھ توں یارانے ساڈے آ، دنیا تے آئے ہاں نظارے لین لئی، راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھاں کھڑے زندہ باد کہن لئی، یار پچھاں کھڑے زندہ باد کہن لئی۔ رانا عامر اکرام صاحب، سو thanks, بہت بہت شکریہ۔ صدقے آؤ جی۔ پاکستان گرین دی ٹیم گراؤنڈ دے وچ آ۔ پاکستان گرین، پاکستان گرین دی ٹیم، کرنل نبیل صاحب، چودھری راحت رندھاوا، استاد نصیر جٹ، چودھری نذیر چٹھا۔ پاکستان ساڈا رندھاوا شیر اے، عابد رندھاوا آرمی والے، سارے ببر شیر آرمی والے ٹیم لے کے اپڑ گئے آ۔ بہت شکریہ پاکستان گرین تے پاکستان وائٹ وی آ جاؤ۔ آئے، اودھر کرنل نبیل احمد رانا صاحب لائیو مزہ لیندے پئے۔ نال بیٹھا اے ساڈا ویرا، جیہنے کوچنگ کیتی پاکستان آرمی دی، راحت مسعود رندھاوا، فیصل قدیر بھرا، بالکل نال نال۔ صدقے، صدقے، کیونکہ فوجی واہوا اج پرفارم کر رہے نیں۔ اج بہت ایہہ آرمی دی ٹیم نے inter department and national kabaddi champion شپ دی وی چیمپیئن ٹیم بنی۔ ایدھر کلیم اللہ جٹ بچیاں نال محبت کردا پیا، پیار۔ عمر، استاد عمر نال، عمر دو چک والا۔ آ جی استاد عمر تے کلیم اللہ جٹ۔ آ جی عمر، جی عمر۔ آ شہزادہ، اللہ زندگی تندرستی دیوے۔ ایہہ آ عمر پہلوان جی، دو چک والا۔ جٹ صاحب، ویل ڈن۔ انٹرنیشنل کبڈی کھڈاری کلیم اللہ جٹ ساڈے کول اے۔ آپاں چاہواں گے کہ کھڈاریاں نال وی گل بات کریے، گپ شپ لائی جائیے، کیونکہ پنجابی بہت زیادہ محبت کردے نیں سر۔ جیویں انگلش کھیڈاں نال پیار کیتا جاندا سی کدی، اج کبڈی دے کھڈاری لوکاں دے دلاں دی دھڑکن بنے ہوئے نیں۔ اج پوری دنیا چ ایہناں نال لوک محبت کردے نیں اور بہت چنگا لگدا کہ پنجابیاں دی کھیڈ ایہہ پروموشن ہو رہی اے، پروموٹ ہو رہی اے۔ ایہہ پاکستان کبڈی فیڈریشن دے تھاپڑے دے نال، اوہناں دی محنت دے نال اور بہت پنجاب کبڈی ایسوسی ایشن، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد دا بہت سارا پارٹیسپیشن اے۔ اور کلیم اللہ جٹ جی، کداں لگدا پیا ماحول اج؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بھا جی، بہت ودھیا گراؤنڈ دا ماحول، بہت ودھیا، عوام بہت آ تے اسیں thank you کردے آں بھائی شہباز رندھاوے ہونی، نال ساری اوہناں دی انتظامیہ ٹیم، جنہاں نے ایڈا ودھیا ماحول بنایا تے گراؤنڈ بالکل ایس طرح ای لگ رہیا کہ جداں باہر کسے کنٹری چ میچ کھیڈ رہے آں۔ ہائے، کیا بات ہے۔ اچھا کلیم اللہ جی، تھوڑے جیہے پنڈاں دے میلے ساڈے بڑے سوہنے ہوندے نیں، ساڈے روایتی میلے۔ ڈسپلن آ رہیا وا، قوانین آ رہے نیں کبڈی چ، امپائرز دی گراؤنڈ دے اندر بالادستی آ رہی، قانون دی بالادستی یعنی، اور باؤنڈری لائی جا رہی ہے، ودھ بندے گراؤنڈ، جیویں کدی کبڈی دے گراؤنڈ چ کنا کنا ملک وڑ جاندا سی، اس نظام نوں ختم کر رہی ہے پاکستان کبڈی فیڈریشن۔ ایہہ گل کداں دی لگدی پئی ہے؟ ہاں جی، اسیں thank you کردے آں پاکستان کبڈی فیڈریشن دا، جنہاں نے ایڈا ودھیا ماحول بنایا۔ تھوڑی دیر توں جدوں دی پاکستان کبڈی فیڈریشن انوالو ہوئی آ، اس توں بعد میلے بہت ودھیا ہون لگ پئے، انتظام بہت ودھیا ہون لگ پئے، پرائز بہت ودھیا، وی جداں سارا کجھ ٹھیک آ۔ اسیں thank you کردے آں پاکستان کبڈی فیڈریشن دا۔ بہت شکریہ کلیم اللہ صاحب، سو thanks, love you, زندہ باد۔ اور جناب پروفیسر شناور صاحب اس منڈے تے مان کردے نیں تے استاد نیں ساڈے، انٹرنیشنل ریفری، ایہہ کلیم اللہ جٹ اور تنے بھرا بہت ودھیا کھیڈدے نیں، سیف اللہ جٹ، کلیم اللہ جٹ تے احمد جٹ، چاچے مرید حسین دے پتر۔ چوہدری شاہد رندھاوا صاحب، اک واری فیر تہاڈا شکریہ، بہت شکریہ۔ میجر شفیق رندھاوا صاحب دا بہت شکریہ اور ندیم شمسی بھرا قطر بہہ کے بالکل لائیو نال نال، سو thanks, بہت بہت شکریہ۔ اور دیگر جنے وی متر نیں، ایہہ چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور ڈسٹرکٹ سپورٹس ڈپارٹمنٹ دا اگر میں گل نہ کراں تے اس میلے نال زیادتی ہوئے گی، کبڈی نال زیادتی ہوئے گی۔ محترمہ ساجدہ لطیف صاحبہ نیں بھرپور طور تے باقی کھیڈاں the promotion واسطے وی بھرپور کم کر رہیاں، لیکن کبڈی نوں تے سپیشلی طور تے بہت اپریشیٹ کیتا جا رہیا، بہت پروموٹ کیتا جا رہیا اور بہت چنگا لگدا کہ کبڈی نال محبت کیتی جا رہی آ۔ زندہ باد، کیونکہ کبڈی بہت تھوڑی جیہی منفرد کھیڈ ہے اور رانا ثناء اللہ صاحب، سر، شاید ہی دنیا چ کوئی ایسی کھیڈ ہووے جیہدے وچ ہر 30 سیکنڈ بعد، 30 سیکنڈ بعد اک نواں ایکشن ویکھن نوں ملدا ہے۔ ایہہ 40 منٹ دی کھیڈ اس کر کے زیادہ دلکش کھیڈ ہے کہ ہر 30 سیکنڈاں توں بعد اک نواں سٹائل، نواں ایکشن ویکھن نوں ملدا ہے۔ زندہ باد جی، بہت شکریہ۔ جی سر، مائیک چیک کریا جی، بہت شکریہ۔ ہلے، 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 ہلے۔ میں سر اوہی کرنا، میں وی کرنا سر۔ اچھا، میری گل سنیو دوستو، اک واری میں پہلاں وی گل کیتی، میڈیا دا کوئی بندہ، کیمرہ مین گراؤنڈ دے اندر نہیں وڑے گا۔ صرف آفیشل کیمرہ مین سرسبز دے اوہی جا کے لین گے۔ اس توں علاوہ کوئی بندہ اندر نہیں جائے گا۔ مہمانِ خصوصی تشریف فرما ہون گے، اوپننگ کیتی جائے گی، نوجواناں نال ملاقات ہوئے گی۔ آپاں اندر ہلچل نہیں مچاؤنی۔ مہربانی کرنی، آپاں لائیو جا رہے آں اور آپاں چاہندے آں کہ بہترین طریقے دی کوریج جاوے۔ ہلے، ہلے۔ ذرا مائیک چیک کیتا جا رہیا۔ ہلے۔ جی سر، پلیز کوآپریٹ کریا جے کیمرہ مین حضرات۔ مینوں آرڈر آ رہیا سر، میں اپنے کولوں نہیں کجھ وی کہہ رہیا، جو مینوں کہیا جا رہیا میں میسج تہاڈے تک اپڑا رہیا۔ سر جی، میں نہیں کہہ رہیا، یقین کر کے جانو، میں کدی کہہ سکدا بھلا؟ جو مینوں اوہناں نے کہیا، میں تہاڈے تک سر میسج پہنچا تا ایتھوں۔ ہلے، ہلو، مائیک چیک، ہلے۔ اور پاکستان وائٹ دی ٹیم۔ ہلے، ہلو، مائیک چیک، ہلے، ہلو، ٹیسٹ، ہلے، ہلو، مائیک چیک، ہلے۔ دوجی ٹیم، پاکستان وائٹ دی ٹیم، ٹیم کوچ صاحب دے اگے ریکویسٹ ہے، پلیز کائنڈلی ٹیم آ جے، گراؤنڈ چ آ جے۔ مہمانِ خصوصی صاحب تشریف فرما نیں، ADCG جناب انور علی کانجو صاحب، سر بہت شکریہ، بہت مہربانی۔ DD development جناب سید نوید شاہ جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جناب ندیم قیصر صاحب، DO صاحب دا بہت شکریہ۔ اور دیگر جنے پردھان، جنیاں وی پگاں تشریف فرما نیں، سب دا بہت بہت شکریہ۔ تھوڑی دیر توں بعد سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب اور نال نال سیکرٹری پنجاب غازی طاہر وحید جٹ صاحب، انشاءاللہ ساڈے گراؤنڈ دی بنن گے رونق، بلے بلے ہوئے گی کبڈی دے میدان دے وچ۔ صدقے اودھرلے بنے لائیو لیندے پئے نظارے، میپل لیف کبڈی کلب والیاں دا بہت بہت thanks, بہت بہت شکریہ۔ کینیڈا توں بالکل لائیو ساڈے نال نال، بالکل زندہ باد، زندہ باد، زندہ باد۔ محمد بلال مغل، سو thanks, بہت شکریہ نیوزی لینڈ والے بھرا دا۔ بلے صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ دیو منڈی بھرا جی، بہت بہت تھینکس۔ گورا دھنووا جی، اور بہت شکریہ ستا چال جی، منٹو لمبردار جی، چاچا ہروندر گل جی، شیرا برار جی، بلے صدقے، زندہ باد۔ آؤ جی، آؤ ذرا ٹیم پاکستان وائٹ دی ٹیم گراؤنڈ چ آ جے، بہت شکریہ۔ میں کہہ رہیا بھائی نذیر، میں کہہ ہی سکدا نا، میرے اختیار چ صرف اعلان آ، میں اعلان کری جا رہیا۔ اس توں بعد کوئی میرے کول شے ہوندی تے میں ضرور چل جاندا کوئی لے کے آؤن واسطے اوہناں نوں۔ لو جی پنجابیو، ایمانداری نال گل کرنی آ۔ آپاں ٹیم سدن لگے آں، ماحول اچھا لگ رہیا، گراؤنڈ اچھا لگ رہیا، رانا ثناء اللہ خان صاحب دی محبت چنگی لگ رہی آ، کھڈاری اچھے لگے نیں۔ ایمانداری نال حق نہ رکھیو پتراں والے جو، ایہناں پتراں دی تے جنہاں نے میلہ سجایا، تاڑی مار دیو اک واری اوہناں دی۔ پنجابیو تے صدقے، زندہ باد۔ زندہ باد۔ جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب، ایہہ گفت و شنید فرما رہے نیں۔ مینوں لگدا پیا کہ ایہہ سٹیڈیم نوں ہور چار چن لاؤن دی کوشش کیتی جا رہی اے۔ ایتھے ہی اپنے اظہار خیالات ہو رہیا، صلاح مشورہ ہو رہیا۔ جناب ظفر اقبال ناگرہ صاحب، رانا ثناء اللہ خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب، ایہہ گفتگو فرما رہے نیں کہ آپاں ایہنوں ہور سوہنا کیویں کریے۔ اور کڈا چنگا ماحول اے، دلہن دی طرح سجدا پیا، بہار دا موسم بنیا ہویا۔ ایس گرمی دے ٹیمپریچر چ وی سر بہار لگن ڈئی آ کہ پنگرے سوچ دے ٹہن بہاراں آئیاں نیں، پھل خیالیں کہن بہاراں آئیاں نیں، تے ہتھ جوڑ کے کہہ دے عاطف سجناں نوں، ہن نہ رس رس بہن بہاراں آئیاں نیں۔ ہتھ جوڑ کے کہہ دے عاطف سجناں نوں، ہن نہ رس رس بہن بہاراں آئیاں نیں۔ پنجابیاں نے بہار دا موسم بنایا ہویا۔ ایدھرلے بنے رانا عمران احمد خان صاحب اور ساڈے مہمان خصوصی، پاکستان کی دنیا دے وچ کبڈی دے بگ پروموٹر، کبڈی نوں اگانہہ ودھاؤن لئی متر، ایشیا اور پاکستان دے سیکرٹری جنرل محمد سرور رانا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ ایہناں دے نال نال سیکرٹری پنجاب جناب غازی طاہر وحید جٹ، ست بسم اللہ۔ بلے بلے والا ماحول، کدی منڈی احمد آباد، کدی ساہیوال دے وچ میلے، کدی انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا میلہ۔ چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، پریزیڈنٹ پنجاب، لائیو کردے پئے نظارے۔ ایدھرلے بنے سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں سر، خوش آمدید۔ اودھر رانا ثناء اللہ خان صاحب لطف لے رہے نیں، اج دی خوبصورت نظارے لیندے پئے نیں۔ غازی طاہر وحید جٹ، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بہت شکریہ رانا ثناء اللہ خان صاحب دا پیار توں اج بڑا راضی ہو رہے نیں محمد سرور رانا صاحب کہ فیصل آباد نوں اللہ نے سیاستدان وی ایداں دے دتے نیں کہ جیہڑے کھیڈاں the promotion چاہندے نیں، کھیڈاں دا پرچم بلند چاہندے نیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ چوہدری ظفر اقبال ناگرہ صاحب۔ اک واری فیر تہاڈی محبت نوں، تہاڈی آمد نوں سلام پیش کردے آں کہ اج باقاعدہ طور تے اوپننگ کیتی جا رہی، افتتاح کیتا جا رہیا رام دیوالی کبڈی سٹیڈیم دا، اور سپورٹ ڈپارٹمنٹ نوں اک واری فیر سلیوٹ پیش کراں گے۔ زندہ باد۔ ADC جی فیصل آباد جناب انور علی کانجو صاحب، سر بہت شکریہ، سو thanks. اور جناب حماد رشید صاحب، PMU، sir please جتھے وی کتے ہے او، پلیز کائنڈلی میڈم ساجدہ لطیف صاحب نال رابطہ کرو۔ بہت شکریہ۔ اور بہت شکریہ جناب انور علی کانجو صاحب، ADC جی، سر سو thanks, بہت بہت شکریہ، ویلکم، جی آیاں نوں، جناب دی محبت دا بہت شکریہ۔ ہلے، ہلے، ہلے۔ Brother, please silent, so thanks. اچھا سر جی، میں، ایہہ جیہڑے پروڈکشن دے رہے نیں سر سبز والے، سر پلیز تھوڑا جیہا میں گل کرنا چاہواں گا ایہناں نال کہ اگر ٹرانسمیشن ڈسٹرب نہ ہون، وچ سر دو سانگ جانے نیں، میں ایہناں نال گل کرنا چاہواں گا پہلاں، اگر ایہہ اجازت دین گے تے۔ سر سبز the production please تھوڑا میرے نال کوآپریٹ، سر میرے تک اک بندہ بھیجیو۔ عارش رندھاوا، المیر رندھاوا، دوواں رندھاویاں دا بہت شکریہ۔ المیر رندھاوا میرا بھتیج، ویل ڈن، زندہ باد، بہت شکریہ۔ عارش رندھاوا جی، تہاڈا بہت بہت شکریہ۔ ایدھرلے بنے ٹیم اترن لگی پاکستان وائٹ دی۔ اودھر غازی، ڈی ایس پی غازی وسیم فراز صاحب، میڈلسٹ پنجاب پولیس، غازی وسیم فراز، ویل ڈن، زندہ باد۔ پنجاب پولیس دا مان جنہوں میڈلاں دے نال نوازیا گیا، غازی وسیم فراز صاحب، بہت بہت شکریہ ڈی ایس پی صاحب۔ سر جی، بندے تے پراں کرو، اینی عوام فیر کل نوں اگے آ جائے۔ سر، آہ زیادتی سر، فاؤل اسی آپے کرنے، ساڈے اپنے پتر بھتیجے نئیں بھرا ٹنڈے، اسی پلیئر دکھائیے۔ میں لانا سر جی۔ اتردی پئی پاکستان وائٹ دی ٹیم میدان دے وچ، استاد فریاد علی جٹ اتریا میدان دے وچ، جٹاں دا پتر، اتھرا سبھا، انکھیلا، پوری دنیا the king بن کے آیا۔ 2025 کینیڈا دے ٹور دا سب توں دنیا دا اک نمبر ریڈر اور پاکستان ایئر فورس دی وی کپتانی کیتی منڈے نے۔ اج پاکستان وائٹ دی کردا پیا کپتانی بلال محسن ڈھلوں، اوہدے مگر مگر سچل سبھا دا منڈا، ایس ٹائم سرداراں دا پت نتیاں والا ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر۔ سر جی، مائیک دوسرا سیٹ کریو پلیز ذرا کائنڈلی، بہت جلدی سر چاہیدا، کبڈی سٹارٹ ہو گئی سعیدی sound system, so thanks, love you. لو جی، بھائی میاں ہارون احمد صاحب آف کینیڈا، جناب دی محبت دا بہت شکریہ۔ لائیو ساڈے نال نال جناب ولوں اچیچا طور تے 50,000 روپیہ میں کمنٹیٹر واسطے مان، بہت شکریہ میاں ہارون صاحب آف کینیڈا۔ اور چھوٹیاں ٹیماں واسطے وی رانا عمران صاحب کہندے نیں کہ اوہناں ولوں 1 لکھ روپے دا مان جائے گا، 50-50 ہزار روپے دے مان جان گے۔ میاں ہارون صاحب آف کینیڈا، سو thanks, جناب ولوں 50,000 روپیہ اچیچا طور تے میرے واسطے محبت صدقے۔ اور چوہدری محمد یاسر رندھاوا، ویل ڈن، زندہ باد۔ چوہدری شہباز احمد رندھاوے دا بھتیج پتر، بہت شکریہ چوہدری یاسر رندھاوا صاحب، سو thanks. جناب رضوان بھاجی، عدنان بھاجی، دبئی والیو، شہزادیو، بہت بہت شکریہ۔ میاں رفیق گڈو صاحب، بہت شکریہ۔ رانا عامر اکرام صاحب، بہت بہت شکریہ۔ ادھر محمد سرور رانا، سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، غازی طاہر وحید جٹ، اج دو غازی میدان دی رونق، غازی وسیم فراز ڈی ایس پی، پنجاب پولیس دے میڈلسٹ آفیسر، ایدھرلے بنے وی غازی طاہر وحید جٹ، پنجاب پولیس دے میڈلسٹ، ایہناں نوں وی میڈلاں دے نال نوازیا گیا۔ اور دورانِ سروس پورے پنجاب دا اک number S H O دا ایوارڈ ایہناں دے، تمغہ ایہناں دے سینے تے پھبیا۔ سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، ادھرلے بنے محمد سرور رانا، صدقے راکھا بنیا کبڈی دی کھیڈ دا اے، کردا شیراں دے نال ہے پیار سرور، عاشق ہے ایہہ کڑگل جوانیاں دا، اتوں پکا ہے یاراں دا یار۔ یار سرور، محمد سرور رانا صاحب، اک واری فیر لائلپور دی بھاگاں والی دھرتی تے جی آیاں نوں، خوش آمدید۔ اور اینے خوش ہوئے نیں محمد سرور رانا صاحب کہ انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ فیصل آباد چ ایداں دا میلہ پھبیا کہ شاید ای پاکستان چ کوئی ایداں دے میلے پھبے ہون۔ اس توں بعد جیہڑی وڈی انٹرنیشنل کبڈی لیگ آ رہی آ، اوہدے میچز وی ترتیب دتے جا رہے نیں فیصل آباد دے وچ۔ ایشین سٹائل کبڈی چیمپئن شپ دی نیشنل دے میچز ترتیب دتے جا رہے نیں اور بہت سارے میگا ایونٹ لے کے آ رہی اے پاکستان کبڈی فیڈریشن اور فیصل آباد ترتیب دتے جا رہے نیں میچ۔ بہت شکریہ سر، سو thanks. Chaudhry شافع حسین صاحب بالکل لائیو نال نال، چوہدری سالک حسین صاحب پریزیڈنٹ صاحب لائیو نال نال، بہت شکریہ۔ چھڈ دے یار، چھوڑ دے۔ اے، مڑ جا۔ والیم کھولیا سی نا؟ ہیں؟ والیم کھولیا سی؟ نہیں، اسی نہیں چھیڑیا۔ ملک صاحب۔ جی، صدقے زندہ باد۔ میدان دے وچ ایس ٹائم چوہدری شہباز علی رندھاوا، پاکستان دا، ایس ٹائم میدان دے وچ چوہدری شہباز علی بندیشہ، پاکستان دا منیا پرمنیا کوچ۔ میرے بچیاں وس دی گل اے، میں بنانا پترا ہنے۔ بچیاں میں ہنے کھڈانا۔ مینوں سانوں ای کہن لگ پیا، تہاڈے وس دی گل اے۔ میں کھڈاواں؟ کھڈانا فیر؟ میں کھڈا دینا۔ فون چلن ڈیا اک منٹ۔ ہیلو۔ لو جی، میچ انشاءاللہ تھوڑی دیر توں بعد شروع ہون جا رہیا۔ پاکستان وائٹ اور پاکستان گرین دونوں ٹیماں دے وچالے۔ جی، ایس ٹائم میدان دے وچ چوہدری شہباز علی بندیشہ، پاکستان دا منیا پرمنیا کوچ، پاکستان وائٹ دے نال پوری سانجھ۔ آ گیا میدان دے وچ جن جاپھی۔ ایس ٹائم میدان دے وچ، اللہ پاک مہر کرے، اللہ پاک کرم کرے اس نوجوان تے، زندہ باد۔ ایس ٹائم صدقے عبیداللہ راجپوت، اج کبڈی دے نظارے کرن لئی اپڑیا ہویا منڈا میدان چ، بلے بلے والا شہزادہ، انٹرنیشنل کبڈی کھڈاری جن جاپھی، ذرا تاڑی تے مارو۔ صدقے، صدقے۔ لو جی، باقاعدہ طور تے۔ لو جی، باقی سر بندے پلیز آ جاؤ۔ سر جی، بھائی تسی میرے کول آ جاؤ۔ تسی میرے لاگے آ جاؤ، آپاں تقریر کریے۔ ہیلو۔ لو جی، سر پلیز۔ باقاعدہ طور تے 3 چک رام دیوالی کبڈی سٹیڈیم دا افتتاح فرمایا جائے گا انشاءاللہ تھوڑی دیر تک۔ اور جس طرح کہ آپاں مسلمان آں، اسی اپنے ہر کم دا آغاز اللہ تبارک و تعالیٰ دے سچے اور سچے نام توں کردے آں۔ فیر اسی آقا علیہ الصلوٰۃ والسلام دے منن والے آں، نعت رسول مقبول پیش کیتی جائے گی۔ فیر اس پاک سرزمین دے نال محبت دا جیہڑا ساڈی عقیدت ہے، پاکستان دا قومی ترانہ پیش کیتا جائے گا۔ فیر باقاعدہ طور تے رانا ثناء اللہ خان صاحب اور چوہدری ظفر اقبال ناگرہ صاحب اس سٹیڈیم دا افتتاح فرماؤن گے۔ آپاں تقریب دا آغاز چاہندے آں۔ زندہ باد، بہت شکریہ۔ سر رانا ثناء اللہ خان صاحب دی اجازت نال باقاعدہ طور تے تقریب دا آغاز کیتا جائے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تلاوت کلام مجید واسطے میں گزارش کراں اور قاری محمد طیب صاحب تلاوت کلام مجید فرماؤن گے، اس توں بعد فیر باقاعدہ طور تے افتتاح کیتا جائے گا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. جزاک اللہ۔ جناب قاری صاحب، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی بارگاہ چ پیش کیتی جائے، فیر اس توں بعد آپاں اگانہہ ٹراں گے۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے، ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ جی، ٹیماں دے اگے، جزاک اللہ جی، بہت شکریہ قاری صاحب۔ میں کھلاڑیاں دے اگے گزارش کراں گا، پلیز لائن اپ ہو جان تاکہ باقاعدہ طور تے پاکستان دا قومی ترانے دا جیہڑا احترام ہے، جیہڑا ادب ہے، اوہنوں ملحوظ خاطر رکھیا جائے۔ بہت شکریہ۔ دوویں ٹیماں اپنی لائن تے آ جان، کوچز صاحب، ریفریز حضرات، اس توں بعد پاکستان دا قومی ترانہ پیش کیتا جائے گا۔ جی، پاکستان! ذرا زور کے مار کے نعرہ کریں، پاکستان زندہ باد! میں گزارش کراں گا ڈویژنل پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی رانا علی عباس خان صاحب دے اگے اور ڈسٹرکٹ پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی چوہدری فقیر حسین ڈوگر صاحب دے اگے ریکویسٹ کراں گا کہ باقاعدہ طور تے ساڈی اج دی پریا دے پردھان رانا ثناء اللہ خان صاحب، فیصل آباد دی جان، ایہناں دے نال نال ممبر صوبائی اسمبلی چوہدری ظفر اقبال ناگرہ صاحب نوں باقاعدہ طور تے گراؤنڈ دی رونق بناؤن اور باقاعدہ طور تے اج اس سٹیڈیم دا کیتا جائے افتتاح۔ آہ ہن ہون لگا جی افتتاح۔ رانا ثناء اللہ خان صاحب، چوہدری ظفر اقبال ناگرہ صاحب اپنے دست مبارک نال کرن گے افتتاح۔ میں گزارش کراں گا رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، اج دی جنج دے لاڑے رانا ثناء اللہ خان صاحب نوں گراؤنڈ دی بناؤن رونق۔ زندہ باد جی۔ نہیں، تار دیو سر، وائرلیس لے لا یار۔ او وڈے بھائی، کاہنوں کھچن ڈئے ہو یار؟ سر جی، باقی دوست اپر ہی بہن، پلیز کائنڈلی رش نہیں کرنا گراؤنڈ چ۔ باقی مہماناں دے اگے ریکویسٹ ہے سر، پلیز اپنیاں نشستاں تے تشریف فرما ہون۔ سیدی sound system, so thanks, love you, زندہ باد، زبردست آواز مہیا کرن تے۔ سر جی، سر بھائی جان، گراؤنڈ ذرا خالی کر دیو، باقی سفید کپڑیاں والے بندے سارے باہر۔ سر جی، کوئی بندہ اندر نہ رہوے، کیمرہ مین سارے باہر، صرف آفیشل کیمرہ مین رہے گا سرسبز دا۔ بہت مہربانی، باقی دوستاں دی ریکویسٹ ہے، ماحول نہ خراب کریو۔ وائرلیس مائیک دے دے گھڑی دی گھڑی یار، تار نہیں جا رہی اگے، جلدی لیائیں ذرا۔ So thanks. عبداللہ ورک آ گیا، آ گیا شہزادہ مدثر مچھو، صدقے، سکسیسفل میرا شہزادہ، صدقے، زندہ باد۔ ایدھر اودھر فائر ورک the نظارہ کر رہے آں آپاں۔ جی جی، اور جناب، کدوں کیہا؟ فائر ورک، پلیز میرے نال کوآپریٹ کرو، میں اعلان کراں گا، فیر شروع کریا جے۔ افتتاح توں بعد فائر ورک the آغاز کیتا جائے گا۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ چوہدری بشارت رندھاوا صاحب، میجر شفیق صاحب، سر بہت بہت شکریہ۔ ایدھر لڈیاں، ایدھر ڈھول وجدے پئے۔ رانا ثناء اللہ خان صاحب، ایہناں دے نال نال چوہدری ظفر اقبال ناگرہ، باقاعدہ طور تے کیتا جا رہیا افتتاح۔ بلے بلے والا ماحول، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام، اج دی ساڈی پریا دے پردھان، تن چک رام دوالی والے کبڈی سٹیڈیم دا ہو رہیا افتتاح۔ جناب محترم مقام میاں محمد نواز شریف دا جرنیل، میاں محمد شہباز شریف وزیر اعظم پاکستان دا جرنیل، محترمہ مریم نواز صاحبہ دا اس فیصل آباد دی مہان پگ، راجپوتاں دا شہزادہ۔ جی، جناب رانا ثناء اللہ خان صاحب، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، ارواحی جٹ صاحب نال ملاقات، چوہدری شہباز تعارف کرا رہے نیں۔ محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، ناگرہ صاحب دی ملاقات کروائی جا رہی ہے۔ علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا ثناء اللہ خان صاحب، چوہدری ظفر اقبال ناگرہ۔ قابل عزت، قابل احترام چوہدری ظفر اقبال ناگرہ، سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس جی۔ او بھراوا جی، افتتاح فرمایا جا رہیا جناب ناگرہ صاحب۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ زندہ باد، زندہ باد۔ ٹیماں لائن اپ۔ ویل ڈن۔ دعائے خیر کیتی جائے گی کہ پروردگار اس سٹیڈیم نوں سدا آباد رکھے اور کھڈاریاں نوں جس طرح جس طرح خوشیاں نال گھراں چوں آئے نیں، اسے طرح واپس جان۔ رانا ثناء اللہ خان صاحب، بہت شکریہ، مالک سب نوں سلامت رکھے۔ ظفر اقبال ناگرہ صاحب، سپورٹس ڈپارٹمنٹ۔ لو جی، ہائے ہائے، صدقے، افتتاح کبڈی سٹیڈیم، چک نمبر 3، رام دوالی۔ تاڑیاں۔ بلے تاڑیاں چاہیدیاں۔ ڈی سی جی صاحب، عمران احمد خان جی، چوہدری شہباز رندھاوا صاحب، لطف آدے میلہ۔ سر پلیز، کھڈاریاں نال یادگیری ملاقات فرمائی جائے گی۔ ٹیماں لائن اپ، جناب رانا ثناء اللہ خان صاحب باقاعدہ طور تے اس ٹائم گراؤنڈ دا چکر لایا جا رہیا، عوام نوں پچھیا جا رہیا۔ تاڑیاں مار کے دسیو، کبڈی چاہندے آ، کبڈی چاہندے آ، کبڈی چاہندے آ؟ رانا ثناء اللہ خان صاحب صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ جناب میجر شفیق احمد رندھاوا صاحب، بہت شکریہ۔ قابل عزت، قابل احترام، اج دی اس پریا دے پردھان، افتتاح ہو گیا۔ چودھری شہباز علی رندھاوا صاحب دیاں محنتاں، رانا عمران صاحب دی محبت پیار پریت دا ایہہ سجیا ہویا سٹیڈیم دا اج افتتاح۔ راجپوتاں دے پردھان پتر رانا ثناء اللہ صاحب، جناب سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس، پاکستان کبڈی فیڈریشن دے جنرل سیکرٹری سرور رانا صاحب، طاہر وحید جٹ صاحب، سارے انمولے شہزادیاں دی محبت پیار پریت دا۔ جناب چودھری ایدھر چودھری شہزاد احمد رندھاوا چاء کر اپنے معززاں دا۔ اس ٹائم بلے بلے والا ماحول۔ بہت شکریہ چودھری عمر شہزاد رندھاوا 75 لوکل، چودھری محسن رندھاوا 4 چک رام دوالی، شہزادے ویراں دی محبت ایس سٹیڈیم دے نال، چودھری شہباز علی رندھاوا صاحب دے نال، رانا عمران صاحب ملک پور والے ببر شیر دے نال محبتاں پیار پریتاں۔ افتتاح ہو گیا اج دے سٹیڈیم دا۔ رانا ثناء اللہ صاحب دے دست مبارک دے نال اج دا افتتاح ہویا۔ ہن پاکستان گرین تے پاکستان وائٹ دا ہون لگا ٹاکرا۔ ملک صفدر صاحب، کتھے چلے گئے او صفدر صاحب؟ جی جناب رانا ثناء اللہ خان صاحب اس ٹائم باقاعدہ طور تے گراؤنڈ دی رونق۔ ویل ڈن۔ میاں احمد ہارون صاحب دا بہت شکریہ کہ جناب ولوں 1.5 لکھ روپے دا مان ہے، 50,000 روپیہ میں کمنٹیٹر واسطے محبت ہے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, love you, زندہ باد۔ ادھر بلال محسن ڈھلوں پورا وارم اپ ہو رہیا، وقاص رحیم گجر، ادھر رانا ثناء اللہ خان صاحب لوکاں کولوں محبت، پیار، لاڈ لیندے پئے نیں۔ چاء کردی پئی عوام کہ اسی کبڈی نال محبت کردے آں اور اج کبڈی نوں دان کیتا گیا اک میگا سٹیڈیم، پاکستان دا اک بہترین کبڈی سٹیڈیم دا آغاز 3 چک رام دوالی دی بھاگاں والی دھرتی۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب نال محبت کیتی جا رہی آ، علاقے نال پیار کیتا جا رہیا اس ٹائم۔ چودھری ظفر اقبال ناگرہ صاحب، نال نال پریزیڈنٹ ڈویژن جناب رانا علی عباس خان صاحب، نال نال پریزیڈنٹ ڈسٹرکٹ جناب رانا چودھری فقیر حسین ڈوگر صاحب، زندہ باد جی۔ جناب شاہد محمود رندھاوا صاحب، تہاڈا بہت تھینکس، بہت شکریہ۔ چودھری بشارت رندھاوا صاحب، میجر شفیق احمد رندھاوا، سو تھینکس، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ رانا عمران احمد خان صاحب بہت ایکسائٹڈ، محترمہ ساجدہ لطیف صاحبہ بہت excited, D S P encounter specialist جناب وسیم فراز صاحب، سر ویل ڈن، زندہ باد وسیم فراز صاحب، پنجاب پولیس دا مان، بالکل نال نال۔ جناب چودھری شاہد محمود رندھاوا، لجپال یاراں دا یار، محبت پیار پریتاں دا بہت سارا شکریہ۔ میں گزارش کراں گا رانا، سارے ادھر آؤ، سارے ادھر آؤ۔ میں گزارش کراں گا رانا ثناء اللہ خان صاحب، باقاعدہ طور تے نوجوان کھڈاریاں نال یادگیری ملاقات، ہینڈ شیک، پاکستان گرین اور پاکستان وائٹ دے شہزادیاں نال ملاقات فرماؤن گے۔ جناب ڈی ایس پی سرکل جناب رانا محمد ندیم صاحب، سر بہت شکریہ۔ ڈی ایس پی سرکل جناب رانا محمد ندیم صاحب، سر بہت بہت تھینکس، بہت شکریہ، زندہ باد۔ اور انکاؤنٹر اسپیشلسٹ وسیم فراز صاحب، ڈی ایس پی سی آئی اے، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ دوواں ٹیماں دے نال دست پنجہ شیک ہینڈ کردے ہوئے ساڈی اج دی پریا دے پردھان، دوواں ٹیماں دے نال ملاقات ہوندی ہوئی ساڈے عزتاں لجاں والے پردھان پراہنیاں دی۔ رانا ثناء اللہ صاحب، چودھری ظفر اقبال ناگرہ، سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس۔ واہ جی واہ، رانا علی عباس صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، تسی ایتھے تشریف فرماؤ، اسی اودھر آوازاں دئی جاندے آں۔ بہت شکریہ جناب سرور رانا صاحب، چودھری طاہر وحید جٹ، پاکستان گرین تے پاکستان وائٹ۔ پاکستان گرین کرنل نبیل صاحب، راحت رندھاوا صاحب، استاد نصیر جٹ، نذیر چٹھہ، جمیل گجر، شہزادے، بلے بلے۔ اور جناب خالد محمود گل صاحب نظر آ رہے نیں، میرے انتہائی محترم سر، بہت شکریہ، زندہ باد جی۔ صفدر کدھر چلا گیا؟ بھائی عمر شہزاد رندھاوا 75 لوکے، محسن رندھاوا، 4 چک رام دوالی، چودھری شہباز رندھاوا دے ویر اپڑے آ، رانا عمران صاحب دے نال محبتاں پیار پریتاں کرن واسطے۔ بہت سارا شکریہ پاکستان کبڈی فیڈریشن دا، بہت سارا شکریہ سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، بہت سارا شکریہ جناب ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن۔ رانا آصف صدیق صاحب، رانا ثناء اللہ صاحب دے نال آئے ہوئے رانا آصف صدیق صاحب، بہت شکریہ۔ رانا آصف صدیق صاحب، ساڈے قابل عزت، قابل احترام رانا ثناء اللہ صاحب دے نال آئی ہوئی ساری سنگت دا بہت سارا شکریہ۔ ایہہ گروپ فوٹو واسطے پاکستان گرین دی ٹیم اکٹھی ہو جائے گروپ فوٹو واسطے۔ نفیس گجر، بلال محسن ڈھلوں، پولیس ٹیم گروپ فوٹو واسطے آ جائے۔ آفیشل وی گروپ فوٹو واسطے کھچن۔ ویل ڈن محسن نصیر والا، انٹرنیشنل کبڈی کھڈاری، میدان دی رونق صدقے۔ جی جناب رانا ثناء اللہ خان صاحب، اور میں ویہنا پیا کہ رانا محمد آصف صاحب وی بالکل نال نال نیں، محمد سرور رانا صاحب اور چودھری شہباز احمد رندھاوا صاحب۔ نوجواناں دے نال تعارفی پروگرام چلدا پیا۔ عابد رندھاوا اور حاجی نصیر احمد جٹ، کوچ پاکستان وائٹ گرین صدقے۔ پاکستان وائٹ اور پاکستان گرین دیاں ٹیماں اپنی اپنی جگہ تے بالکل گروپ فوٹو واسطے، آفیشل دی ساری ٹیم بالکل گروپ فوٹو واسطے تیار بر تیار صدقے، صدقے۔ زندہ باد رانا عمران احمد خان صاحب، بھائی عمران صاحب۔ فائر ورک والے ریڈی ہو جان۔ فائر ورک والے، جدوں میں ایہناں نوں سر کال کراں گا تہانوں، پلیز اودوں فیر فائر ورک the آغاز کر دتا جاوے۔ اور رانا ثناء اللہ خان صاحب دی اک چھوٹی جیہی تہاڈے نال گل بات کرن گے تھوڑی دیر واسطے، فیر اس توں فوراً بعد باقاعدہ طور تے فائر ورک کیتا جائے گا۔ پلیز کائنڈلی اپنے آپ نوں ریڈی کر لین، بہت شکریہ۔ کامران شیرازی صاحب، ویکھو ذرا بہاراں لگیاں ہوئیاں۔ چودھری یاسر رندھاوا صاحب، بہت شکریہ۔ صفدر بھائی۔ ہاں جی سر۔ فائر۔ ہجے نہیں، ہجے نہیں، پلیز۔ کتھے؟ ہجے تے ایہناں دو چلیاں۔ سردار ظفر عباس بلوچ آف خوشاب۔ سردار جی ویلکم۔ سردار ظفر عباس بلوچ، MPA، member Punjab assembly of Khushab. رانا آصف صاحب، بہت شکریہ۔ سردار ظفر عباس بلوچ آف خوشاب، بہت شکریہ۔ رانا آصف صاحب دیاں محنتاں ویکھ ذرا، پوری محبت پیار پریت دے نال بلے بلے کراؤن ڈئے، اپنے مہماناں نوں آنر دین ڈئے آ۔ رانا آصف صاحب، رانا ثناء اللہ صاحب دے نال پوریاں محبتاں پیار پریتاں ونڈن ڈیا ساڈا شہزادہ۔ بہت شکریہ جناب سردار ظفر عباس بلوچ آف خوشاب، ممبر پنجاب اسمبلی، ون مین آرمی چودھری ظفر اقبال ناگرا تے ساڈے راجپوتاں دے دو پردھان پت، اک سرور رانا صاحب پاکستان کبڈی فیڈریشن دے جنرل سیکرٹری تے دوسرا ساڈے ملک پاکستان دا عظیم عظیم ناں رانا اور نال نال رانا عمران احمد خان صاحب، ڈسٹرکٹ جنرل سیکرٹری، رانا علی عباس خان صاحب، پریزیڈنٹ، ڈویژنل پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی، سردار فقیر حسین ڈوگر، نال نال اودھرلے بنے رانا عامر اکرام بھرا، ویل ڈن، زندہ باد، بہت بہت تھینکس۔ ایدھرلے بنے میاں رفیق گڈو صاحب، پاکستان وائٹ دی ٹیم دے نال گروپ فوٹو سیشن۔ اس ٹائم مہمان خصوصی پریا دے پردھان، اج دی جنج دے لاڑے دے نال باقاعدہ طور تے گروپ فوٹو سیشن، ہمیشہ ہمیشہ دے لئی اج دیاں فوٹواں کیمرہ اپنی اکھ دے وچ محفوظ کردا پیا، ایہہ یاداں نوں اپنی اکھ دے وچ کیچ کردا پیا۔ چودھری شہباز احمد رندھاوے دی محنت نظر آ رہی آ۔ رانا عمران احمد خان صاحب، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد، محترمہ ساجدہ لطیف صاحبہ، زندہ باد، زندہ باد۔ نہیں، نہیں۔ رانا صاحب نال تصویر کھچاؤن دا ساڈا وی دل بڑا کردا، پر تار ای ہے نہیں۔ ساڈی تار ایتھوں تک آ رانا صاحب، پاکستان مسلم لیگ دے جرنیل نال تصویر کھچاؤن نوں بڑا دل کردا، لیکن ساڈی تار ہے نہیں رانا صاحب، ساڈی تار ہے نہیں۔ ایہہ ساڈی ریکویسٹ ای آ چودھری شہباز علی رندھاوے دے اسیں نکے ویر آں، خدمتگار آں۔ رانا ثناء اللہ صاحب سرور، رانا صاحب۔ ساڈی تار اینی کسے تصویر کھچاؤنی جی تہاڈے نال۔ سر، اوہ کیمرہ لینا سر۔ ہیلو۔ بہت شکریہ جی۔ بس ٹھیک ہے۔ بہت شکریہ۔ جناب رانا سیف صاحب وی ساڈے گراؤنڈ دی رونق بنے، سو thanks, love you, زندہ باد۔ لو جی، ہن میچ دا کرن لگے آپاں آغاز۔ اور جناب چودھری خالد پرویز گل صاحب وی ایہناں دے ہمراہ نیں، محبت والے جی نیں، لو you, زندہ باد، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ امیدوار برائے صوبائی اسمبلی محترم خالد پرویز گل صاحب، سو thanks, love you, زندہ باد۔ بھائی جان، ایہہ 11 منڈیاں توں علاوہ جیہڑا 12واں منڈا، اوہ وی باہر کر دیو۔ اس توں علاوہ اک اک کوچ جیہڑا باہر بیٹھو گا کرسی تے، اس توں علاوہ کپڑیاں والا کوئی بندہ گراؤنڈ دے وچ نہیں رہو گا۔ صرف اک اک کوچ، اونلی ون ہے، اک اک کوچ ہوؤ گا ٹیم دے نال۔ ایہہ ذہن چ رکھو ذرا۔ جی بلا جی، اک منٹ۔ میک تے کھول۔ 12-12 پلیئر ہون گے۔ روی بلا جی، بند کریو۔ دوسرے جناب، سب توں پہلاں محمد سرور صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، کہ اج دے اس میچ اور کبڈی the promotion تے گل بات کرن گے۔ رانا ثناء اللہ صاحب وی موجود نیں، ظفر اقبال ناگرہ صاحب وی موجود نیں۔ جناب محمد سرور رانا صاحب، سر پلیز، محمد سرور رانا صاحب، سر۔ سر، ٹاک اور باقاعدہ طور تے اوپننگ کر رہے ہیں محمد سرور رانا صاحب، تہاڈی بہت ساریاں تاڑیاں، زندہ باد جی۔ ہاں جی، بسم اللہ الرحمن۔ محترم منسٹر جناب رانا ثناء اللہ خان صاحب، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن اور چودھری فقیر حسین ڈوگر صاحب، پریزیڈنٹ فیصل آباد ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن رانا علی عباس، پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور جی ظفر اقبال ناگرہ صاحب، جو کہ ممبر ہیں پروونشل اسمبلی کے اور ہمیشہ ہمیں کبڈی کے لیے سپورٹ کیا انہوں نے، اور رانا عمران صاحب اور شہباز رندھاوا صاحب، ناظرین، سامعین، میڈیا، السلام علیکم۔ رانا صاحب، آج کبڈی کے جتنے لورز ہیں، کبڈی کے جتنے پلیئرز ہیں، وہ اس اقدام سے کہ آپ نے کبڈی کا ایک اسٹیڈیم بنوایا، انتہائی مشکور ہیں، لفظوں کے بیان سے باہر۔ اور یہ کارنامہ برس ہا برس لوگ یاد رکھیں گے، آئندہ آنے والی نسلیں بھی یاد رکھیں گی۔ اور میں یہ ایک بات بتاتا چلوں کہ اس دور میں یوتھ کو مثبت سرگرمیوں کی طرف لانا، یہ آپ کا انتہائی قابل تحسین قدم ہے۔ اور اس کو یہاں چونکہ پلیئرز جو پاکستان کی 80% نیشنل کبڈی ٹیم ہے، جنہوں نے ورلڈ کپ جیتا، ایشیا کپ جیتا اور بہت سارے ایونٹ جیتے، ان کا تعلق بھی آپ کے اسی حلقے سے، جہاں اسٹیڈیم کا ہونا اشد ضروری تھا۔ میں on behalf of Pakistan Kabaddi Federation, chairman Chaudhry شافع حسین کی طرف سے آپ کا شکریہ ادا کرتا ہوں، پوری پاکستان کبڈی فیڈریشن کی طرف سے آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ اور میں سر بتاتا چلوں کہ انشاءاللہ بہت جلد انڈیا پاکستان کی ٹیمیں بھی، چیزیں میلٹ ہو گئی ہیں، والی بال اور ایک آدھی ٹیم کا میرے خیال آپ نے NOC جاری کر بھی دیا ہے یا اباؤٹ ٹو ایشو ہے، تو کبڈی بھی آئیں گی اور کبڈی بھی جائیں گی انشاءاللہ۔ کوئی بھی انٹرنیشنل لیگ یا ایونٹ ہوا، Asia cup like world cup کی بھی ہم کوشش کریں گے کہ یہیں آ جائے، تو فیصل آباد میں اس اسٹیڈیم میں ضرور ہوگا۔ رانا صاحب، میں یہاں کی عوام سے خصوصاً درخواست کرتا ہوں کہ اپنی نوجوان نسلاں نوں محفوظ رکھن واسطے رانا صاحب دے اس قدم دا شکریہ ادا کرو اور تالیاں بجاؤ۔ سر، میں، وقت بڑا کم ہے، آپ کا قیمتی وقت ہے، میں انہی چیزوں پہ اپنا ختم کروں گا بیان۔ افواج پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ بہت شکریہ محمد رانا صاحب۔ اور جناب چوہدری ظفر اقبال ناگرہ صاحب وی اپنے خیالات دا اظہار فرماؤن گے تھوڑا جیہا، اس توں بعد رانا صاحب باقاعدہ طور تے افتتاحی گل بات کرن گے۔ بہت شکریہ جناب ظفر اقبال ناگرہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی قابل احترام رانا ثناء اللہ خان صاحب، نہایت ہی قابل احترام رانا علی عباس صاحب، نہایت ہی قابل احترام فقیر حسین ڈوگر صاحب، نہایت ہی قابل احترام شہباز رندھاوا صاحب اور کبڈی فیڈریشن کے رانا صاحب اور میرے عزیز دوستو، بزرگو، بھائیو، نوجوانو، السلام علیکم۔ سب سے پہلے میں آج حلقہ PP 109، NA 100 کے عوام کو اور اس حلقہ کے کھلاڑیوں کو مبارکباد، اس اسٹیڈیم کے افتتاح کے موقع پر مبارکباد پیش کرتا ہوں۔ 109، کیوں؟ وہ اس حلقہ سے تعلق رکھتے ہیں۔ رانا ثناء اللہ صاحب نے ان کھلاڑیوں کو اور اس حلقہ کے عوام کو جو ایک تاکہ وہ اس سے مستفیض ہو سکے۔ اور اس کے علاوہ PP 108 میں، یہ میں آج میڈیا کی وساطت سے بتانا چاہتا ہوں اور اپنے بھائیوں کو کہ PP 108 میں ہماری قومی فٹ بال ٹیم میں اس حلقہ سے زیادہ کھلاڑی تعلق رکھتے ہیں۔ اس حلقہ میں بھی اس طرز کا فٹ بال اسٹیڈیم دیا گیا ہے اور اس کا بھی رانا صاحب نے افتتاح کیا ہے۔ تو میرے دوستو، ہاں، پاکستان مسلم لیگ نون کی قیادت میں، رانا ثناء اللہ صاحب کی قیادت میں بجلی کے منصوبہ جات ہوں، خاص سوئی گیس کے منصوبہ جات ہوں، آج اس حلقہ میں تک کوئی بھی ایسا گاؤں نہیں ہے جہاں سوئی گیس کی جو ہے، جو سوئی گیس سے محروم، اس کو ہر گاؤں میں سوئی گیس کی فراہمی کی گئی ہے۔ بجلی کے منصوبہ جات پایہ تکمیل کو پہنچائے گئے ہیں اور عوام کے لیے کے آفس کیے گئے ہیں۔ اور میرا خیال ہے کہ اس حلقہ کے 70 دیہاتوں میں سے 50 دیہات ایسے ہیں جو کارپیٹ سڑکات کی وجہ سے مستفید ہو گئے ہیں۔ اور انشاءاللہ جو باقی حلقہ جات کے کام ہیں، وہ بھی اس سال کو پہنچیں گے انشاءاللہ۔ اسی طرح میں آپ کو مبارکباد پیش کرتا ہوں اور دونوں ٹیموں کو بھی جو آج کھیل رہی ہیں، ان میں سے جیتنے والی ٹیموں کو میں ایڈوانس مبارکباد پیش کرتا ہوں اور رانا ثناء اللہ صاحب کا شکریہ ادا کرتا ہوں اور یہ آپ سے وعدہ کرتا ہوں کہ انشاءاللہ ہم رانا ثناء اللہ صاحب کی قیادت میں اس حلقہ کے عوام کی، فیصل آباد شہر کی، پنجاب اور پاکستان کی، پاکستان مسلم لیگ نون کی قیادت میں خدمت جاری رکھیں گے۔ اور یہ منصوبہ جات، یہ جو اس حلقہ کو دیے گئے ہیں، یہ ہم نے کوئی آپ پہ احسان نہیں کیا، یہ آپ نے ہم پہ احسان کیا ہے، ہمارے ساتھ محبت۔ اور انشاءاللہ خدمت کریں گے۔ بہت مہربانی، شکریہ۔ جی، بھرپور تالیاں چاہیدیاں چوہدری ظفر اقبال ناگرہ صاحب واسطے۔ ہن میں گزارش کراں گا فرزند فیصل آباد، پاکستان دی سیاست دا منیا پرمنیا نام اور فیصل آباد دی کہ پوری دنیا دے وچ، پورے پاکستان دے وچ جتھے جتھے سیاسی گل بات ہوندی ہے اور رانا ثناء اللہ صاحب دی دانشوری، انہاں دی گل بات، انہاں دے اقدام نوں بہت ہیلو، وائر والا ہی دے دیو کوئی مائیک، وائر والا ہی اوتھوں تک لے جاؤ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب سے پہلے آج اس افتتاح کے موقع پہ جو اتنا اچھا انتظام کیا گیا ہے، حلقے اوکے۔ ہلے، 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 ہلے۔ ہلے۔ ہلے، ہلے۔ عوام یہاں پہ موجود ہیں، ان کے لیے یہ بات کرنی چاہوں گا کہ پچھلے 70 سال سے یہ علاقہ جو ہے، یہ اس لحاظ سے مشہور تھا کہ کبڈی کا کھیل، جو کہ پنجاب کا فطری کھیل ہے، یعنی آپ کسی کھیل کے لیے آپ کو لوگوں کو گراؤنڈ میں یا اسٹیڈیم میں بلانا پڑتا ہے، لیکن کبڈی کا کھیل ایسا کھیل ہے، اسے صرف لوگوں کو معلوم ہو جائے، لوگ خود بخود جو ہے وہ تشریف لاتے ہیں۔ یہ لوگوں کی فطرت میں ہے، یہ پنجاب کے پنجابیوں کی فطرت میں ہے کہ وہ کبڈی کے کھیل سے جو ہے وہ بہت محبت اور بہت پیار کرتے ہیں اور اسے بہت پسند کرتے ہیں۔ تو پچھلے 70 سال سے اس حلقے میں جو کبڈی ٹیم ہے پاکستان کی نیشنل لیول پہ، اس کے کھلاڑیوں کی اکثریت اس حلقے سے تھی، لیکن بدقسمتی سے اس حلقے میں ایک بھی ایسا اسٹیڈیم نہیں تھا جو انٹرنیشنل اسٹینڈرڈ پہ ہو کبڈی کے کھیل کے لیے۔ تو یہ پنجاب حکومت کی طرف سے جو ہے وہ اس کبڈی کے کھیل کو، کبڈی ایسوسی ایشن کو، کبڈی کے پلیئرز کو اور اس پورے علاقہ کو، جس نے کبڈی میں اتنے نامور کھلاڑی جو ہیں وہ پیدا کیے، یہ پنجاب حکومت کی طرف سے اور وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ کی طرف سے جو ہے یہ آپ کو تحفہ ہے کہ یہاں پہ یہ اسٹیڈیم کا قیام عمل میں لایا گیا ہے۔ اس کے علاوہ میں نے یہ پروگرام بنایا ہے کہ حلقے کے تمام گاؤں، جہاں جہاں پہ بھی جو ہے وہ سرکاری ٹینڈر یا سرکاری جگہ اویلیبل ہے، جو کہ تقریباً ہر جگہ پہ ہے، ہر جگہ پہ جو ہے وہ ایک پلے گراؤنڈ جو ہے وہ ہم بنا کے دیں گے، تاکہ ہماری جو یوتھ ہے، ہماری جو نوجوان نسل ہے، اس کو ہم پلے گراؤنڈ کی طرف، کھیل کے میدان کی طرف لے کے آئیں۔ کیونکہ ایک مفکر نے کہا ہے اور سچ کہا ہے کہ جو قومیں اپنے کھیل کے میدان آباد کرتی ہیں، ان کے ہاسپٹل ویران ہوتے ہیں، اور جو قومیں اپنے کھیل کے میدان آباد نہیں کرتی اور ان کو ویران رکھتی ہیں، تو ان کے پھر ہاسپٹل جو ہے وہ آباد ہوتے ہیں۔ یہ بڑا ضروری ہے کہ ہماری نوجوان نسل جو ہے وہ گراؤنڈ کی طرف آئے، کھیل کی طرف آئے اور اپنی صحت کو جو ہے وہ بنائے اور ایک صحت مند قوم کے طور پہ جو ہے وہ پاکستان جو ہے وہ آگے بڑھے۔ اور اسی موقع پہ میں یہ بھی آپ سب سے کہوں گا کہ آپ دعا کریں کہ پاکستان، اس وقت پاکستان کی عسکری اور سیاسی قیادت، پاکستان کے وزیر اعظم میاں سید عاصم منیر، وہ پوری دنیا کو امن دینے کی جو ہے وہ کوشش میں جو ہے وہ دن رات ایک کیے ہوئے ہیں۔ پوری دنیا کو امن جو ہے وہ پاکستان کے راستے ملنے جا رہا ہے۔ اس خطے کو امن جو ہے وہ پاکستان کے راستے ملنے جا رہا ہے۔ پاکستان کو اللہ تعالیٰ نے وہ مقام دیا ہے، وہ حیثیت دی ہے کہ آج پوری دنیا امن کے لیے پاکستان کی طرف دیکھ رہی ہے۔ آج دنیا کے ہر کونے میں پاکستان کا نام جو ہے وہ پکارا جا رہا ہے۔ آج وہ بات سچ ثابت ہو رہی ہے کہ پاکستان وہ ملک ہے کہ جو اللہ اور اللہ کے رسول اور اس کے کلمے لا الہ الا اللہ محمد رسول اللہ کے نام پہ بنا ہے۔ ہمارے آباء و اجداد نے پاکستان کے لیے جب جدوجہد کی تھی تو یہی نعرہ پکارا تھا کہ بن کے رہے گا پاکستان۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ تو آج پاکستان کو وہ مقام اللہ تعالیٰ نے دیا ہے اور انشاءاللہ تعالیٰ آپ دعا کریں، آنے والے دنوں میں اس خطے کو، اس پوری دنیا کو امن جو ہے وہ انشاءاللہ تعالیٰ پاکستان کی وجہ سے ملے گا، پاکستان کے راستے ملے گا۔ اور پوری مسلمان امہ کبھی کسی بات پہ متفق نہیں ہوئی، لیکن یہ اللہ کا کرم اور فضل ہے، یہ آپ پہ اللہ کا کرم ہے کہ پوری دنیا جو ہے وہ پاکستان کے اوپر، پوری مسلمان امہ جو ہے وہ متفق ہو رہی ہے۔ آج ہمیں اس بات پہ بھی فخر کرنا چاہیے کہ ہماری مسلح افواج نے معرکہ حق میں پاکستان کو وہ عزت دی، پاکستان کو وہ مقام دلایا کہ پاکستان آج پوری دنیا میں جو ہے وہ ایک ایسے ملک کے طور پہ کہ جو ایک ایٹمی قوت بھی ہے، جو اپنی حفاظت بھی کر سکتا ہے، اپنے سے پانچ گنا بڑے ملک اور 10 گنا بڑی اکانومی جو ہے اس کا مقابلہ بھی کر سکتا ہے، اسے منہ توڑ جو ہے وہ جواب دے سکتا ہے۔ یہ ساری کامیابیاں جو ہیں، یہ آپ کی دعاؤں سے، عوام کی دعاؤں سے پاکستان کو ملی ہیں۔ اور میں یہ آخر میں یہ بھی کہہ دوں کہ یہ ساری کامیابیاں، ہمیں اپنا اتحاد اور اتفاق قائم رکھنا چاہیے۔ ہمیں جو ہے وہ اپنے اندر اتحاد قائم رکھنا چاہیے۔ یہ ساری کامیابیاں جو ہیں آگے چل کے اس ملک کی خوشحالی کا باعث بنیں گی، اس ملک سے غربت دور ہوگی، اس ملک سے مہنگائی دور ہوگی، اس ملک میں ایسے حالات ہوں گے کہ یہاں پہ کوئی انشاءاللہ تعالیٰ بھوکا نہیں سوئے گا، کوئی بغیر علاج کے جو ہے وہ نہیں مرے گا، ہر کسی کو جو ہے وہ بہتر علاج ملے گا، بہتر روزگار ملے گا اور پاکستان جو ہے وہ پوری دنیا میں ایک ایسے ملک کے طور پہ ابھرے گا کہ انشاءاللہ تعالیٰ اب تو ہمارے لوگ جو ہے وہ باہر جا رہے ہیں اپنا روزگار کے لیے، انشاءاللہ وہ پاکستان کی طرف آئے گی اور پاکستان سے آ کے جو ہے وہ اپنا روزگار کمائے گی۔ میں اس موقع کے اوپر جو ہماری، جی، میں اس کے اوپر جو تمام کبڈی ایسوسی ایشن کے جو یہاں پہ عہدیداران، رانا سرور صاحب اور باقی سارے، علی عباس صاحب ہیں، فقیر حسین ڈوگر صاحب ہیں، ناگرا صاحب ہیں، میں ان سب سے کہوں گا کہ کم از کم سال میں جو ہے وہ اسی طرح کے جو ہے وہ چار میچز جو ہے وہ میرے حلقے کے لوگوں کو آپ جو ہے وہ موقع دیں، اور انشاءاللہ تعالیٰ اس بارے میں جو فنانشل سپورٹ ہے وہ بھی آپ کو دیں گے۔ اور انتظامیہ کی طرف سے میں شکریہ ادا کرتا ہوں ندیم ناصر صاحب کا، جو ڈپٹی کمشنر ہیں فیصل آباد کے، انہوں نے ذاتی دلچسپی لی اور ADCG انور صاحب کی ذمہ داری لگائی، وہ خود یہاں پہ موجود۔ ان کا بھی میں شکریہ ادا کرتا ہوں۔ ہماری جو ڈسٹرکٹ اسپورٹس آفیسر ہماری بہن ہیں، وہ خود یہاں پہ موجود ہیں، انہوں نے بھی بڑی جو ہے وہ محنت کی ہے۔ پولیس کے ایس پی صاحب اور ڈی ایس پی صاحب نشاط آباد یہاں پہ موجود ہیں۔ تو ان شاء اللہ تعالیٰ یہ اسی طرح سے جو ہے وہ آپ کو بہترین انتظام کے تحت جو ہے جو میچ ہوگا اس کا جو ہے وہ ہم کر کے دیا کریں گے۔ آپ صرف یہ ہے کہ آپ ٹیموں کو اور بہترین کھلاڑیوں کو جو ہے وہ لے کے آئیں۔ یہ اسٹیڈیم کے دونوں دائیں اور بائیں جو ہے، یہ جو جگہ خالی ہے، اس میں بھی ہم جو ہے وہ جو سٹیپس ہیں وہ بنوا کے دیں گے، تاکہ کم از کم جو ہے وہ 5 سے 8 ہزار لوگ جو ہیں وہ اسٹیڈیم کے اندر جو ہے وہ بیٹھ کے جو ہے وہ میچ جو ہے وہ دیکھ سکیں۔ میں آج جو ہے وہ کبڈی اسٹیڈیم چک 3 رام دیوالی جو ہے وہ اس کے باقاعدہ افتتاح کا اعلان کرتا ہوں، اور ساتھ ہی میں جو ہے وہ 3 چک رام دیوالی جو ہے وہ ان کے باسیوں کو اس بات پہ بھی مبارکباد کہتا ہوں کہ ان کے لیے آج گیس کا جو ہے وہ بھی افتتاح کیا گیا۔ بہت شکریہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اور رانا ثناء اللہ صاحب دی محبت دا بہت شکریہ کہ نال 3 چک والیو گیس دا افتتاح وی ہو۔ تاڑیاں مار دیو، کیاں کہ سال دے وچ چار توں پنج ایداں دے ایونٹ ہویا کرن گے۔ جی، جناب رانا ثناء اللہ خان صاحب، مشیر وزیر اعظم پاکستان، سیاسی و عوامی امور، باقاعدہ طور تے اج اس میلے دا، اس سٹیڈیم دا افتتاح فرما چکے نیں۔ جناب دا بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. اور جناب نے بہت بھرواں شکریہ ادا کیتا، پاکستان کبڈی فیڈریشن نوں اپریشیٹ کیتا، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن نوں، سپورٹس ڈپارٹمنٹ نوں باقاعدہ طور تے، اور ڈپٹی کمشنر صاحب دی ساری ٹیم نوں سپیشلی طور تے سراہیا گیا ایہناں دے کم نوں۔ کبڈی دا کرن لگے آغاز شیرو، پھب گیا میدان۔ ایدھر جڑیے بلا جی کبڈی دے نال، صدقے زندہ باد کہ پھب گیا کوڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ بھائی ٹونی صاحب ویکھ لو۔ جی، کبڈی دا آغاز، اک ٹاپ the kabaddi مقابلہ بالکل تیار بر تیار، پاکستان گرین بمقابلہ پاکستان وائٹ۔ کہ پھب گیا کبڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ٹکر تیار بر تیار، مقابلہ تیار بر تیار۔ ہن کون کرے گا دلے دی یاد تازہ؟ راوی تے چناں دے رتناں دے وچ، دوآبے دے سنگم دے وچ، بالکل سینٹر دے وچ پنجابی شیر گجن واسطے تیار بر تیار۔ اک بنے راوی، دوجے بنے چناں دا دوآبہ۔ ٹکر وڈی ہون لگی میدان دے وچ، پر کون کرے گا دلے دی یاد تازہ؟ تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا؟ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا، ببر شیر کیہڑا؟ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا۔ ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا۔ اج تین چک رامدوالی دی دھرتی تے جدوں نعرہ تکبیر وجنا، فیر دل ویکھ ویکھ نئیں رجنا۔ شیراں دیاں جھڑپاں ہونیاں انشاءاللہ۔ بلے بلے۔ سر، برائے مہربانی گراؤنڈ خالی کر دیو، دائرے توں بندے باہر ہو جان پلیز کائنڈلی۔ دائرے توں اندر جیہڑے بندے نیں، ایہہ کیمرہ میناں دے اگے میری ریکویسٹ اے، پلیز سر کائنڈلی گراؤنڈ خالی کرو، کبڈی شروع کرنی اے۔ سر، گراؤنڈ پلیز خالی کرا دیو، سول ڈیفنس، پنجاب پولیس۔ سر، جیہڑے دائرے دے اندر بندے کھڑے نیں، عابد رندھاوا جی پلیز، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب، پلیز کائنڈلی۔ اور محترم ADCG Faisal آباد جناب انور علی کانجو صاحب، ایہناں دے نال نال میڈم ساجدہ لطیف صاحبہ، DSO صاحبہ، باقاعدہ طور تے مہمان خصوصی جناب رانا ثناء اللہ خان صاحب نوں ایہہ شیلڈ پیش کیتی جا رہی اے۔ ایدھر کبڈی دا آغاز، ایدھر پہلا نمبر جوڑ گیا سعد اللہ جٹ سخیرے والا۔ کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈے دا واسطہ پاکستان آرمی دے نال، پاکستان گرین دی کردا پیا نمائندگی۔ نام بلال کمانڈو، انٹرنیشنل کبڈی کھڈاری، ٹر پیا رب سچے نوں کر کے یاد۔ اگلے بنے وائٹ دیاں چار کندھاں، ظفر اقبال چائنی، نوید جٹ، نفیس گجر، وقاص رحیم گجر، پاکستان ایئر فورس اک۔ ایس ٹائم او ویکھنا پینا، اک منڈا لگا پاکستان وائٹ دا نوید جٹ، نوید جٹ کیالا کہ مچھو، مچھو مدثر، مچھو، مچھو، شاکن شیر دل دا مچھو، گٹ، گٹا، قینچی، یور ہو جاندا ای کمانڈو، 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 نمبر پاکستان گرین دا۔ چل وی اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ پاکستان وائٹ ولوں کبڈی پاؤن واسطے آ گیا نبیل بندیشہ۔ جی کبڈی پاؤن واسطے بندیش شاہ دا پت اک واری فیر میدان چ، کوڈی، کوڈی، کوڈی۔ او گھٹ تے گیا ببلی جٹ، پر نمبر بندیشے دا، نمبر پاکستان وائٹ دا۔ کبڈی پاؤن واسطے سپیڈ سٹار اک واری فیر مرید حسین جٹ دا پتر، جیہنے کپتانی کیتی آ پاکستان دی سہ ملکی ٹورنامنٹ دے وچ۔ کلیم اللہ جٹ چیردا ہواواں، لنگھے زور نال ویکھنا۔ ایدھرلے بنے اک واری فیر ظفر اقبال چائنی، پر ساجد فرید صاحب دا اشارہ، ٹیکنیکل نمبر کلیم اللہ جٹ دے کھاتے۔ کبڈی پائے گا مسٹر عبدالحکیم دا پتر عاطف مبین۔ چل وی عاطف مبین، عاطف مبین نو پھاٹکاں دی دھرتی دا شیر پت، پاکستان وائٹ دی کردا پیا نمائندگی۔ اگے علی وڑیچ لاہوریا، دوجی کنی تے ہیرا احمد رضا شرفی، احمد رضا شرفی، احمد رضا شرفی، جیو شرفی، جیو شرفی۔ نمبر ہو گیا میاں عاطف مبین دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا وسیم بھالو۔ چل وی بھالو، جٹاں دا پت آیا ای۔ دیکھ یارا، سیانے کہندے یاری جٹ دی تے توت دا موچھا کدے نہیں وچکاروں ٹٹدے۔ آ گیا جٹاں دا پت، آ گیا جٹاں دا پت بھالو۔ اک کنی تے نفیس گجر، گجر لگا اس دی، گجر دا پت۔ تے نمبر ہو گیا بھالو دا، نمبر ہو گیا کرنل نبین، نصیر جٹ، سلیمان جٹ، نذیر چٹھا، جمیل گجر دی ٹیم، راحت رندھاوے دی ٹیم۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا میدان چ، اک واری فیر ڈھلواں دا پت، 51 جیم بے سجادہ، کپتانی کیتی آ پاکستان ایئر فورس دی، اج پاکستان وائٹ دا کپتان، دنیا دا منیا پرمنیا نام۔ اودھروں وی نکلیا جاپھی باہر۔ آ کوشش، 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 جھوٹ گیا۔ او لک تے چڑھائی کر گیا، کر گیا، کر گیا منڈا، کر گیا۔ آ ویکھ کبڈی۔ جنگ، جنگ، جنگ۔ بلے، بلے۔ جی حفیظ اللہ دا پتر جامی جھنگ والا۔ جھنگ والیا۔ جھنگ والا۔ جھنگ والا کمال کر گیا ای۔ جھنگ والا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، بلوچاں دا پت راوی دا کنڈھا۔ اک واری فیر میدان دے وچ راوی دا چیتا، میدان چ امرائے والا بلوچ، بلوچ، چوہدری شہباز احمد رندھاوا جی۔ او نکلیا ظفر اقبال چائنی، محمد سرور رانا صاحب، لطف سواد۔ نمبر، نمبر، نمبر کدھر گیا جی؟ نمبر جاپھی دے کھاتے، ظفر اقبال چائنی، پاکستان وائٹ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے سعد اللہ جٹ۔ چل او جٹا چک دے پھٹا، صغیرے والا جٹ، او جامی جٹ آیا ای، احمد رضا شرفی جٹ آیا ای، لاہوریا لگ گیا، لاہوریا لگ گیا، داتا دی نگری دا وڑیچ لگا ای، وڑیچ لگا ای، وڑیچ لگا ای، وڑیچ لگا ای۔ سعد اللہ جٹ تے وڑیچ، جٹاں دیاں گوتاں وکھو وکھ تے نمبر ہو گیا۔ ہائے ہائے، میری نچدی جوانی پبا بھار سجنا۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے فیر بلال کمانڈو، چوہدری ظفر اقبال ناگرا، سردار فقیر حسین ڈوگر، نال تشریف فرما رانا علی عباس خان، چوہدری خالد پرویز صاحب لیندے پئے لطف اور پردھان رانا ثناء اللہ خان جی۔ ویکھو کبڈی، کمانڈو، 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 کبڈی مچھو، پر نہ، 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 جت کے ہی جانا، میں جانا نہیں۔ ہائے، ہائے، صدقے، صدقے، صدقے جوانی تے پوری پبا بھار نچن ڈئی آ۔ کبڈی پائے گا نبیل بندیشہ۔ ماسٹر ریاض صاحب کالے 75 والے مان کردے آ کمانڈو پت تیرے تے۔ آ گیا نبیل بندیشہ، احمد رضا شرفی بندیشہ آیا ای۔ او بھاولی جٹ نکے ویر نے اگے کمالاں کیتیاں۔ اویس کنگ آ لگا ای بھاولی جٹ، بھاولی جٹ تے نبیل بندیشہ، بندیشہ، بندیشہ۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ بھاولی جٹ ہلکی جیہی سٹ محسوس کیتی آ۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے طفیل ہر منڈے نوں سٹ پیڑ توں بچاوے۔ پنجابیاں دے دلاں دی مہک اے ایہناں منڈیاں دے وچ۔ آہ کیہڑا کپڑیاں والا، ایہنوں باہر کڈھیں یارا۔ بھا جی، اک چٹ کپڑیے باہر جان سر، پلیز۔ باقی بندے نہ گراؤنڈ چ آؤن، بہت شکریہ۔ ایہہ بچہ کیہڑا گراؤنڈ چ وڑیا چٹ کپڑیا؟ اللہ پاک صحت اور تندرستی والا معاملہ فرمائے۔ بابا علی جٹ نے کوئی کھچ محسوس کیتی اے۔ Rescue 1122 please. ایدھر جناب 1122، بہت بہت شکریہ مالک سب کھڈاریاں نوں۔ تتی ہوا توں بچاوے، ماڑی نظر توں بچاوے۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ اج رام دوالی کبڈی سٹیڈیم دا افتتاح، بہت تگڑا کبڈی مقابلہ۔ سٹیج دے اپر اج دی پریا دے پردھان رانا ثناء اللہ خان صاحب، اور بڑی ودھیا گفتگو کیتی، اور رانا صاحب نے پیکج بڑا سوہنا دتا کہ گیس وی دتی جائے گی اس پنڈ نوں کبڈی دے نال نال، اور نال کہندے سیڑھیاں مزید بنا کے دیواں گے۔ جنا مرضی بجٹ آ جائے، 8-10 کروڑ، سارے سٹیڈیم دے دوالے بہترین سیڑھیاں بنا کے دتیاں جان گیاں۔ اور اک ہور بڑی ودھیا گل کیتی کہ پورے سال دے وچ کم از کم کہندے اس حلقے دے وچ چار توں پنج توں چھ ایونٹ ایہو جیہے ودھیا پاکستان کبڈی فیڈریشن، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی سانجھ دے نال وڈے ایونٹ ترتیب دتے جان گے۔ چار توں پنج ایونٹ ہر سال دے وچ۔ رانا علی عباس خان صاحب بہت ایکسائٹڈ ہوئے نیں کہ کبڈی the promotion ہوئی اے۔ محمد سرور رانا صاحب بہت ایکسائٹڈ ہوئے نیں۔ غازی طاہر وحید جٹ صاحب، سیکرٹری پنجاب، بہت راضی ہوئے نیں اس گل توں۔ اور جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، ویل ڈن، زندہ باد، کہ چوہدری شہباز احمد رندھاوا صاحب نال بھرپور محبت نبھائی رانا ثناء اللہ خان صاحب نے۔ اور بابا علی جٹ، تسی ویہندے پئے او، کوئی چوٹ محسوس کیتی اے، اللہ پاک ایہناں نوں ماڑی نظر توں بچاوے۔ ایہہ کبڈی دے کھڈاری انملے نیں، ایہہ محبت دے سفیر نیں، امن دے سفیر نیں پوری دنیا دے وچ۔ اور پنجابیاں دی کھیڈ دی اج پوری دنیا چ بلے بلے ہو رہی آ۔ مالک ایہناں نوں، میں اگے گل کیتی کہ ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے، اللہ سوہنا ایہناں نوں محفوظ رکھے۔ کبڈی دا میچ، انٹرنیشنل ٹکر، کیونکہ کھڈاری انٹرنیشنل کھیڈدے پئے نیں۔ ویل ڈن، زندہ باد۔ اور رانے اتے ورگے نوجوان نظر آ رہے نیں۔ اور میں ویہنا پیا کہ اس ٹائم او گبھرو جنہے نوجوان دی ٹریننگ، عرفان ورک، میرا عرفان والا بھرا وی لائیو نال نظارے کردا پیا، عبداللہ ورک۔ ایدھروں کبڈی پے گئی کلیم اللہ جٹ دی۔ اک واری فیر جٹاں دا پت ہواواں نوں چیردا آ گیا۔ نوید جٹ تے حملہ۔ نفیس گجر، نا پیچھے ہٹو، don't touch me, میرے قریب کیوں آتے ہو؟ تاڑیاں مارو ذرا، تاڑیاں اک واری۔ بلے، بلے، بلے۔ بہت شکریہ چوہدری شہباز علی رندھاوا صاحب، رانا عمران صاحب، اڈیاں چک کے مان کردے اپنے راجپوتاں دے پردھان تے، اپنے رہنما لیڈر تے، رانا ثناء اللہ تے۔ کبڈی پاؤن واسطے میاں آدم مبین، کنگ اک کنی ملی کھڑا، احمد رضا شرفی، احمد رضا شرفی، حافظ آبادیا شیر پت، احمد رضا شرفی، میاں آدم مبین، پاکستان گرین تے پاکستان وائٹ۔ کرنل نبیل دی کندھ کھڑی آ، راحت رندھاوا، نصیر جٹ دی کندھ کھڑی آ۔ تے ذرا سلیمان جٹ، نذیر جتھا جی، جمیل گجر جی، دیکھو ذرا، نمبر ہو گیا میاں آدم مبین دا، نمبر ہو گیا میاں آدم مبین دا۔ نمبر آدم مبین دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا وسیم بھالو جٹ، ندیم شمسی بھرا قطر چوں نال نال جناب وچ میجر شفیق رندھاوا صاحب۔ آ کبڈی چوہدری بشارت رندھاوا، کبڈی پے گئی بھالو جٹ دی۔ وقاص رحیم گجر، 78 والا گجر، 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 نمبر جٹ دا، نمبر بھالو جٹ دا۔ کبڈی پاؤن واسطے انٹرنیشنل کبڈی کھڈاری بلال محسن ڈھلوں جٹ، 51 سجادہ والا جٹ، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ جٹ دے رولے، جٹ دیاں پکاراں۔ چوہدری ظفر اقبال ناگرا جی، ویکھیو کبڈی، اگے اویس جٹ، اگے علی وڑیچ، لاہوریا وڑیچ، اودھر ڈھلوں، اودھر وڑیچ، ڈھلوں، وڑیچ، ڈھلوں، وڑیچ، ہائے نمبر ڈھلوں دا۔ آ گیا بلوچاں دا پت، سوہنے وال بلوچاں دے، سانوں توں چھڈ گیا پچھے لگ کے لوکاں دے۔ ایہہ آکاشی بلوچ، چل وی بلوچا، تحصیل جڑانوالہ، چک امرائے والا بلوچ آیا ای۔ آ لگا ظفر اقبال چینی کمالیے والا، پیر محل دی دھرتی۔ آ ظفر اقبال چینی تے بلوچ، بلوچ تے اعوان۔ نمبر ہو گیا بلوچ دا۔ گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ آ گیا سعد اللہ جٹ سگیرے والا، چل سگیرے والیا جٹا، رانا ثناء اللہ دے سامنے پائی گئی آ کبڈی۔ آ لگ گیا میاں مقدس، میاں مقدس کیالے والا، امجد چھینے دا شیر آ منڈا، سعد اللہ جٹ، سعد اللہ جٹ تے میاں مقدس، نمبر ہو گیا جٹ دا۔ نمبر جٹ دا۔ ادھر چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان صاحب، چوہدری شہباز رندھاوا دی مچھ وی کھڑی آ اتے یار وی کھڑے نیں۔ اوکھا ٹائم ویکھ کدے چھڈے نہیں اساں۔ مچھ وی کھڑی آ اتے یار وی کھڑے نیں، رانا ثناء اللہ ورگے یار۔ ایدھروں کبڈی پے گئی بلال کمانڈو دی، نفیس گجر، مدثر مچھو کنیاں تے بلے بلے والا ماحول۔ صدقے، صدقے، آ ویکھ اک واری فیر وقاص رحیم گجر گھٹ تے جاندا اور راہواں ڈکدا پیا۔ منڈے دا واسطہ پاکستان وائٹ دے نال، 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 پر نمبر کمانڈو دا، کمانڈو دا۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا منڈا۔ اک واری فیر نبیل بندیشہ، 49 جیم دے منڈے، پنڈ والا بندیشہ۔ کوڈی، کوڈی، کوڈی الاپدا میں آ گیا میدان وچ۔ ڈکنے دی جرأت ہے پئی ہن کیہڑے ساہن وچ۔ ہتھ لا کے وانگ میں تے بجلی دے جاؤں گا، بتیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا۔ او ماریا ٹچ، ایسوسی ایشن نال نال۔ او بھرا مزمل سعید باجوہ وی لائیو نال نال۔ آ ویکھ، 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 او وہ تو گیا بندیشہ۔ صدقے کوڈی دے ڈسپلن توں، صدقے جاواں نبیل تیرے کھیڈ کے نکلن توں۔ چوہدری بشارت علی رندھاوا صاحب اچیچا طور تے ایہہ رام دیوالی دی پگ ولوں سپیشلی طور تے 5000 روپے دا مان آیا۔ بہت شکریہ چوہدری بشارت رندھاوا صاحب۔ کبڈی وسیم بالو جٹ دی۔ چل وی جٹا، کہندا گبھرو ددھ پین نوں ترسے، گھر وچ مجھاں بنھیاں 40، پر دبکا دبکا لے جاندی گڈی شام 6 وجے آلی، گڈی شام 6 وجے آلی۔ آ گیا میاں آدم مبین۔ چل او ببر شیرا، پا کبڈی اویس کنگ تے۔ سپاں والا آ گیا ای۔ مان متیے روپ کمان بھریے، اٹھ کلیے چھیل چھبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باز منترو مولا کلیے نی۔ سپاں والا نی جامی جھنگ لگا، جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا تے میاں آدم مبین، جھنگ والا تے آدم مبین۔ نمبر ہو گیا میاں آدم مبین دا، نمبر ہو آ ٹریننگ شہباز بندیشے دی اکیڈمی دی ٹریننگ منڈے دے کول۔ مسٹر عبدالحکیم دا پتر پاکستان وائٹ واسطے جوڑ گیا نمبر۔ کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا اک واری فیر۔ پروفیسر شناور صاحب دا اشارہ کہ واٹر بریک۔ بہت شکریہ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، ایہناں ولوں رانا ثناء اللہ خان صاحب ولوں اچیچا طور تے میرے واسطے محبت۔ رانا ثناء اللہ خان صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، 50,000 روپیہ پیار میرے نال کیتا گیا۔ بہت شکریہ رانا ثناء اللہ خان صاحب۔ سو thanks Chaudhry شہباز احمد رندھاوا صاحب۔ رانا ثناء اللہ خان صاحب، وفاقی وزیر صاحب ولوں، سینیٹر صاحب ولوں، فیصل آباد دے مان ولوں میرے واسطے 50,000 روپیہ، سکہ رائج الوقت حکومت پاکستان دے مطابق۔ رانا ثناء اللہ خان صاحب، اج دی جنج دے لاڑے جناب ولوں 50,000 روپیہ بطور کمنٹیٹر مان، محبت، پیار، بہت شکریہ۔ بہت شکریہ۔ اور سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دا سپیشلی شکریہ ادا کراں گے۔ محترمہ ساجدہ لطیف صاحبہ، ڈی ایس او صاحبہ ولوں میرے واسطے سپیشلی 10,000 روپیہ انعام ہے۔ بہت شکریہ، بہت مہربانی ڈی ایس او فیصل آباد محترمہ ساجدہ لطیف صاحبہ۔ اور رانا ثناء اللہ خان صاحب ولوں، چوہدری شہباز احمد رندھاوا صاحب ولوں 50,000 روپیہ میرے نال محبت کیتی گئی بطور کمنٹیٹر۔ سر جی، بہت بہت شکریہ، بہت مہربانی رانا ثناء اللہ خان جی، بہت شکریہ۔ So thanks, love you very, very, very much کہ پنجابی زبان نال، پنجابیاں دی کھیڈ نال پیار۔ رانا نصیر صاحب 80 والے اگے گزارش ہے کہ پلیز۔ 30 والے رانا صاحب جی، بہت شکریہ۔ چوہدری شہباز بندیشہ صاحب کہندے نیں کہ ساڈے کول آ جاؤ۔ ایدھر کبڈی، او ہک نہ ہک جوڑ لئی آ جٹ نے، دوویں جٹاں دے پت۔ ظفر اقبال ناگرا جی، بلے جدوں لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہونی، مل پینا نہیں پھوکے للکاریاں دا، للکاریاں دا، للکاریاں دا۔ صدقے نوید جٹ، جتھے عرفان مانے جٹ ورگے دنیا دے منے پرمنے نہ جمے، اوسے پنڈ نال واسطہ۔ کبڈی پاؤن واسطے سردار اکرم ڈوگر دا پتر عبداللہ ڈوگر ڈچکوٹ والا۔ چل وی سردار عبداللہ ڈوگر، اس منڈے دے نانکے آ 93 چک دے وچ۔ جیو ببر شیرا، پا ہاں یارا کبڈی۔ سردار عبداللہ ڈوگر دی کبڈی پئی آ۔ اک کنی تے کنگ کھڑا، دوجی کنی تے سپاں والا تے وچوں لگ گیا دیکھ یارا منڈا، باولی جٹ دا نکا ویر۔ اور میاں میاں مقدس، میاں مقدس کیالے والا۔ جی ہاں، میاں مقدس ہے، نمبر ہو گیا میاں مقدس دا۔ بہت سارا شکریہ ساڈے لجپالاں دی پیار پریت دا۔ آ گیا ماسٹر ریاض دا ہیریاں ورگا، پتاں ورگا شاگرد کمانڈو، بلال کمانڈو۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا، توں لبھدی پھریں ادھار کڑے، ایہہ دین اے میرے داتا دی، نہ ایویں ٹکراں مار کڑے۔ نعیم خان پٹھان لگا، پٹھان تے کمانڈو، کمانڈو، کمانڈو۔ لک بھر لیا ای منڈے نے، کہندے لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ کمانڈو، کمانڈو، کمانڈو تے نمبر وی کمانڈو دا۔ جیو کمانڈو۔ لو جی، جے سواد آ رہیا پنجابیو، فیر تاڑی چاہیدی آ، چاہیدی آ۔ صدقے، صدقے۔ سردار فقیر حسین ڈوگر صاحب بہت ایکسائٹڈ نیں، مزہ لیندے پئے نیں کہ کبڈی جتدی پئی آ، کبڈی دا پرچم اچا ہو رہیا۔ رانا علی عباس خان، رانا عامر اکرام جی، بہت بہت تھینکس۔ ایدھر کبڈی پا گیا منڈا اک واری فیر، اک واری فیر ندیم شمسی بھرا، ویکھ لا پنڈ دا میلہ۔ آئے نبیل بندیشہ، رانا عمران احمد خان صاحب، ڈسٹرکٹ جنرل سیکرٹری، مزہ لیندے پئے۔ ADC جی جناب انور علی کانجو صاحب، لطف سواد، محمد سرور رانا جی۔ ویکھیو بلوچاں دا پت، کاشی بلوچ، بگا نشو پھنڈا، ضد کردا اے، نا نہیں سندا، سوہنا اے نا، تاں نہیں سندا۔ تے جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ نفیس گجر نے کوشش کیتی آ، پر بلوچ کہندا نو، نمبر کی اشد ضرورت ہے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر عاطف مبین، ایس ٹائم ٹریننگ منڈے دی شہباز علی بندیشے دے کول۔ ٹر پیا مار کے پٹاں تے تھاپی، علی وڑائچ نوں گھوردا پیا، ویہندا پیا منڈا اک واری فیر، اک واری فیر جامی جھنگ والا، شوکت سپاں والا، بالکل تیار بر تیار نیں۔ او ویکھ لو، لگ گیا منڈا، وڑائچاں دا پتر لاہوریا، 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 علی وڑائچ لاہوریا پاکستان گرین واسطے جوڑ گیا نمبر، نمبر۔ کبڈی پائے گا وسیم بھالو جٹ کمالیے والا۔ چل وی بھالو، چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں، اوہ کڈھ چھڈدے نیں وٹ، کبڈی کھیڈدے نیں۔ تے گجر مہر رانے سارے جی، اوہ دسو کیہڑے گھٹ، کبڈی کھیڈدے نیں۔ ایہہ پنجاب دے کھیڈاں دی رانی اے، رحمانی تیلی بٹ، کبڈی کھیڈدے نیں۔ آ گیا جٹاں دا منڈا وسیم بھالو، نمبر ہو گیا وسیم بھالو دا، نمبر ہو گیا پاکستان گرین کرنل نبیل دی ٹیم دا، راحت رندھاوا نصیر جٹ سلیمان جٹ دی ٹیم دا، نذیر چٹھا جمیل گجر جی۔ ویکھو ذرا، کبڈی پے گئی نبیل بندیشے دی۔ پاکستان وائٹ اے، پاکستان وائٹ۔ لاہوریا جٹ لگ گیا، وڑائچ لگ گیا، وڑائچ لگ گیا۔ وڑائچا ہو گیا ایہہ منڈا بندیشیاں دا، جے توں وڑائچ آ تے اگوں بندیشہ وا۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ چپ کر کے۔ نمبر نبیل بندیشے دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر جی صدقے۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر سعد اللہ جٹ میدان دے وچ۔ 3 چک رام دیوالی دا سٹیڈیم، کبڈی دے نکلدے پئے چنگیاڑے۔ فاطمہ فرٹیلائزر دا نال پیار۔ بھاب علی جٹ فیر کر گیا ٹریننگ، دھون تے گاڈر ورگی بانہہ دھری گیا، لیکن سعد اللہ جٹ، جٹ، جٹ ہے، جٹ نوں روکنا تے اوکھا بن گیا۔ پاکستان ایئر فورس دی نمائندگی کردا، اج پاکستان وائٹ ولوں کھیڈدا پیا منڈا۔ کبڈی پاؤن واسطے پاکستان گرین ولوں کلیم اللہ جٹ، 205 ریب وزیر والا، گرو منڈے دا پروفیسر شناور۔ کوڈی پے گئی ایس ٹائم مدثر مچھو تے، کوڈی پے گئی اے مچھو، شاکر شیر دل دا مچھو، ٹرائیاں کردا پیا۔ فریاد علی جٹ صاحب، پورا مان، پر نو، آپ مجھے پکڑ نہیں سکو گے، میں آپ کو بتا چکا ہوں۔ کلیم اللہ جٹ، جٹ، جٹ۔ کبڈی پائے گا ایس ٹائم فیر اک واری سردار عبداللہ ڈوگر۔ چل ڈوگرا، چل ببر شیرا، پا کبڈی، سرداراں دے پت دی کبڈی آ۔ اک کنی تے وڑائچ لاہوریا، دوجی کنی تے جھنگ والا شیر آ۔ میاں مقدس فیر اک واری لگائی، میاں مقدس تے عبداللہ ڈوگر، ڈوگر، او نمبر ڈوگر دا۔ کٹ درویشی کھیڈی جاوے، کوڈی سوکھی نہیں۔ پڑ وچ گبھرواں دے مل پاوے، کوڈی سوکھی نہیں۔ ایہہ تے ہاری ساری دے وس دا کم نہیں ہوندا۔ ناساں وچوں لہو چھڈواوے، کوڈی سوکھی نہیں۔ وسیم بھالو دی کبڈی آ، ظفر چینی ورگے شیر آ۔ لگا نیدا جٹ کیالے والا، لیکن نمبر ہو گیا وسیم بھالو دا، نمبر ہو گیا وسیم بھالو دا۔ کبڈی پاؤ گا پاکستان گرین ولوں میاں عاطف مبین۔ پاکستان وائٹ ولوں ہو رہی ریڈ، ایس ٹائم اٹیک ہوندا پیا منڈے دا، حملہ۔ 3 چک رام دیوالی سٹیڈیم دا کیتا گیا افتتاح۔ اودھرلے بنے منڈا جٹاں دا آ ویس کنگ، پر نکل کے لگ گیا آ۔ ویکھنا پینا لاہوریا وڑائچ، پر نمبر اک واری فیر عاطف مبین دا، پاکستان وائٹ دا۔ کبڈی پاؤن واسطے بلال کمانڈو، پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، اتوں بتیاں چ جا کے فیر باہلا بکدا، باہلا بکدا۔ دا منڈا بلال کمانڈو، منگی خان پٹھان، ظفر اقبال چائنی، پیر محلیا اعوان۔ او بغل چ بانہاں، او دھکے مارے، چڑھ گیا، چڑھ گیا، چڑھ گیا کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جے اس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ تے انور نکل خرمستیاں جاندیاں نیں، نک اونٹ دے جدوں نکیل پے جے۔ ایہو جیہے جپھے تے تاڑیاں مارنیاں چاہیدیاں یار کدے کدے۔ صدقے، صدقے رانا ثناء اللہ خان صاحب۔ ایس ٹائم ٹیلی ویژن دی سکرین تے آپاں ویہندے پئے آں محمد سرور رانا صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، کبڈی نبیل بندیشے دی۔ چل وی ببر شیرا، بندیشا آیا ای فیر اک واری کبڈی تے۔ چل ببر شیرا، ٹکدی نئیں دنیا ٹکاؤنی پیندی آ بندیشیا، چڑھدی نئیں گڈی چڑھاؤنی پیندی آ، آ بلے بلے ہوندی نئیں کراؤنی پیندی آ۔ وڑیچ لاہوریا، وڑیچ لاہوریا۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا سائی دا، نمبر ہو گیا نبیل بندیشے دا، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ ریویو 2 آ جی، جیوری کروگی، میچ کنٹینیو رکھو۔ چل او بلوچا، ہانیاں پا دے ذرا کبڈی۔ آ گیا بلوچ اک واری فیر۔ چل ببر شیرا، پتل کدی نئیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بڑکنا شیراں دے وانگوں، ڈڈوآں توں نئیں مٹنیاں سپاں دیاں لیکاں۔ نعیم خان، منگی خان پٹھان، نمبر ہو گیا بلوچ دا۔ اج بلوچ تے کمال کری جان ڈیا۔ بلوچ کہندا، اج تے پنڈے تے مکھی نئیں بہن دینی، جپھا تے بہت اوکھا ہو گیا۔ شکیل نور صاحب، DSO صدر زندہ باد سپیشل برانچ دا شکریہ، پنجاب پولیس دا شکریہ، جناب وسیم فراز DSP صاحب، رانا ندیم صاحب DSP circle. سر ویکھو کبڈی اک واری فیر، عبداللہ ڈوگر، او منڈا گٹے تے گیا، او چڑھائی کر گیا۔ بلے میاں مقدس اک واری فیر اک جپھا لاؤن چ ہو گیا کامیاب۔ احمد رضا شرفی، احمد رضا شرفی جی، او شرفی، آ تینوں بلے ببر شیرا بھاگ ای لگے آ۔ آ گیا کلیم اللہ جٹ۔ چل او جٹا، امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا، جے نہ لگے تیلا تے چری کماد ورگی فصل کوئی نئیں۔ کلیم اللہ جٹ، جٹ، جٹ تے اگے آ مدثر مچھو، جادوگر تے جٹ، جادوگر تے جٹ، جادوگر تے جٹ، جادوگر تے جٹ، جادوگر تے جٹ۔ Oh, please don't touch me. اتنا قریب نہ آؤ، اوکے؟ تاڑیاں مارو اک واری کلیم اللہ دیاں۔ جی اے کلیم اللہ شہزادیا، میلہ تے بنھی جان ڈیا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی عاطف مبین کہ راتاں نوں نئیں سوندے، جنہاں دنے اگ لاؤنی آ، تے ڈردے نئیں ہوندے، جنہاں دنیا ڈراؤنی آ، تے راتاں نوں وی اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے چوں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، چنگے دن آؤندے نئیں، لیاؤنے پیندے آ۔ جی او جاپھیا اک واری فیر میاں مقدس، میاں مقدس عمر سیال بھرا، مزہ لیندا پیا ندیم شمسی قطر بہہ کے۔ ایدھرلے بنے میجر شفیق رندھاوا، چوہدری شاہد رندھاوا، چوہدری بشارت رندھاوا، رام دیوالی دیاں پگاں، شہباز بندیش، شہباز رندھاوے دے بھرا۔ آ پے گئی کوڈی وسیم بھالو جٹ دی، جٹ دی، جٹ دی۔ نفیس گجر، دوجی کنی تے وقاص رحیم گجر۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ ویکھنا، آ ویکھنا۔ نو، کیا کر رہے ہو نا؟ ایسے ملاقات بالکل بھی نہیں کروں گا آپ سے میں۔ اوکے، نمبر ریڈر دا۔ تجھ سے ملنے کے لیے تیری قسم، اک ملاقات ضروری ہے صنم۔ چل وی ببر شیرا، کبڈی پاؤن واسطے آ گیا نبیل بندیشا۔ چل بندیشیا، پا کبڈی کنگ تے۔ او اویس کنگ کھڑا ای، آ لاہوریا کھڑا ای، احمد رضا شرفی کھڑا ای، جامی جھنگ والا لگا ای، جامی جھنگ والا، جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا تے بندیشا۔ چل بندیشیا، ڈک او جھنگ والیا، چل او بندیشیا، ڈک او جھنگ والیا۔ پرے ہٹ ذرا جامی بندیشا۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی آ۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے طفیل ہر منڈے نوں سٹ پیڑ توں بچا کے رکھے۔ چوہدری شہباز علی رندھاوا، رانا عمران صاحب، ڈویژن دے جنرل سیکرٹری چوہدری شہباز رندھاوا صاحب، ضلعی جنرل سیکرٹری رانا عمران صاحب پورے راضی، اڈیاں چک کے مان کردے اپنے لیڈر، اپنے قائد رانا ثناء اللہ صاحب تے، رانا علی عباس، سردار فقیر حسین ڈوگر، چوہدری ظفر اقبال ناگرہ، عزتاں لجاں والے پردھان کامران شیرازی صاحب۔ ویکھو ذرا ماحول کیسا بنیا ہویا، بلے بلے دا ماحول بنیا ہویا۔ ساڈے DSO Faisal آباد محترمہ، ساڈی عزتاں والی بھین دی محبت پیار پریت دا شکریہ۔ اوہناں دے نال نال ساڈے قابل عزت، قابل احترام پاکستان کبڈی فیڈریشن دے جنرل سیکرٹری سرور رانا صاحب، طاہر وحید جان صاحب، سارے ساڈے لجپالاں دی محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ سر راجہ صاحب، پوائنٹ بھیجیا جے، بلکہ پوائنٹ مین کسے طرح میرے تک اپڑ جے تے میں ہر ریڈ تے نمبر اناؤنس کری جاواں، تاکہ باقاعدہ طور تے لائیو لوک نظارہ کردے پئے نیں، آپاں اوہناں تک نمبر پہنچائی جائیے۔ بہت شکریہ رانا عامر اکرام صاحب، سو thanks کہ جناب ولوں میرے واسطے کیش انعام اے، محبت اے، بہت شکریہ۔ چوہدری شہزاد احمد رندھاوا صاحب، ایہناں دی محبت دا بہت شکریہ کہ ایہناں ولوں سپیشلی طور تے 50,000 روپیہ چوہدری شہباز رندھاوا صاحب، چوہدری شہزاد رندھاوا صاحب ولوں، اچیچا طور تے رانا ثناء اللہ خان صاحب ولوں 50,000 روپیہ بطور کمنٹیٹر، مان اے، محبت اے، پیار اے۔ سر، ذرا پوائنٹ میرے تک اپڑائیو پلیز کائنڈلی۔ جناب ساجد فرید صاحب، بہت مہربانی، بہت شکریہ، تاکہ آپاں نمبر اناؤنس کر دئیے۔ سو thanks. اور جناب بہت بہت تھینکس آ جناب چوہدری خالد پرویز گل صاحب تشریف فرما نیں، رانا ثناء اللہ خان صاحب دے سنگی ساتھی ظفر اقبال ناگرا صاحب، بہت بہت شکریہ، ADCG صاحب، بہت بہت شکریہ، اور ڈپٹی کمشنر فیصل آباد جناب ندیم ناصر صاحب دی محبت نوں سلام پیش کراں گے۔ پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب، بالکل لائیو نال نال نیں، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، سر دی محبت دا بہت بہت شکریہ۔ صدقے میلہ پھبیا ہویا رام دیوالی دا۔ آپ ویکھ لو کبڈی سٹیڈیم دے افتتاح اور پروڈکشن ٹیم چ میرا ویر کامران شیرازی، لو you زندہ باد، کبڈی نوں پروموٹ کرن چ بالکل نال نال۔ رانا شہریار خان صاحب باقاعدہ طور تے ساڈے سٹیڈیم دی رونق بنے سن۔ جناب دا بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے زندہ باد، زندہ باد۔ پوائنٹ پوزیشن کفایت حسین RB صاحب میرے نال۔ لو جی، 20 نمبر نیں پاکستان وائٹ دے اور 23 نمبر نیں پاکستان گرین دے، تن نمبر دا فرق اے۔ اور مینوں لگدا پیا رانا ثناء اللہ خان صاحب، سارے میچ پاکستان وائٹ نے جت جانا تے جاں پاکستان گرین نے جت جانا جی۔ میچ دوجے ہاف توں آپاں جڑدے آں دوبارہ۔ تنویر بلا جی۔ سر۔ چھوٹے سائیڈ۔ ہیلو۔ جی، جی۔ میرا بھرا ٹونی بھرا۔ نوید ساجد صاحب دی گل سنیو جی۔ بھائی جان، چھوٹے پچھے ہووو سائیڈ تے بیٹا۔ Review the point. Pakistan green دا۔ پاکستان گرین دے کھاتے the review دی منگ ہوئی سی۔ پاکستان وائٹ دے کھاتے گیا ریویو والا پوائنٹ۔ پروفیسر شناور صاحب دا اشارہ اے، ساجد فرید صاحب کہہ رہے نیں کہ ریویو the point Pakistan white دے کھاتے گیا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ڈگن دے۔ چلو جی، چلو، میچ شروع کرا دیو، دوجا ہاف اے۔ جناب قابل عزت، قابل احترام چوہدری دلاور خان چدھڑ، DG PHA، بہت ساری شکریہ، بہت ساری محبت۔ جناب دلاور خان چدھڑ صاحب، DG PHA، بہت سارا شکریہ۔ کامران شیرازی صاحب دی پوری محبت، پیار پریت، دلاور خان چدھڑ۔ جی زندہ باد۔ جی صدقے۔ ہیلو۔ اور جامی، 112۔ ریسکیو پلیز کائنڈلی ذرا، جامی تھوڑی جیہی کھچ محسوس کیتی اے۔ ریسکیو 1122 دے جوان پلیز کائنڈلی، گراؤنڈ دے باہرلی سائیڈ تے بیٹھا وا استاد نذیر چٹھہ صاحب دے کول۔ ایہہ جامی نوں تھوڑا ٹریٹ کریا جے، بہت شکریہ۔ تھوڑی فرسٹ ایڈ دیا جے، بہت شکریہ جی۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، بھالو جٹ بالکل تیار بر تیار۔ تین چک رامدوالی دا میلہ، کبڈی دی بلے بلے، کبڈی دے چنگیاڑے، کبڈی دے نظارے۔ منڈے نے ماری پٹاں تے تھاپی، پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ سوہنی پاؤندا پڑ وچ ریڈ مترا، وے توں کبڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ وقاص رحیم گجر، گجر، جٹ، گجر، گجر، گجر۔ آہ ویکھو چنگیاڑے نکلدے پئے۔ رانا ثناء اللہ خان صاحب، مزے سواد لو، کیا کر رہے ہو؟ نمبر تو ریڈر کا، نمبر وسیم بھالو جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا عاطف مبین، اک واری فیر میاں عاطف مبین، شہباز علی بندیشے دے کول منڈے دیاں ٹریننگاں۔ ٹر پیا کوڈی، کوڈی، کوڈی الاپدا پیا۔ احمد رضا شرفی نوں گھوردا، میاں مقدس تیار، اویس کنگ تیار، علی وڑیچ لاہوریا تیار۔ آہ ویکھ کنگ، کنگ کیالے والا کنگ، کنگ میاں عاطف مبین نمبر دا کر گیا اضافہ پاکستان وائٹ واسطے۔ کبڈی پائے گا اک واری فیر کاشی بلوچ۔ لؤ سامنے ریڈ کاشی بلوچ دی، امبرائے پنڈ والے بلوچ دی کبڈی پیندی ہوئی اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ لؤ چونہاں دے وچوں ویکھنا کون ڈکدا اے۔ ایہہ نفیس گجر اے، ایہہ 468 سمندری والا گجر اے جو میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، پر انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے۔ اودھر رانا ثناء اللہ جی، چودھری خالد پرویز گل صاحب پورے لیندے ہوئے نظارے اج دے اس کبڈی کپ دے، دلوں دھنواد کردے آں۔ لؤ سامنے ریڈ، آؤ سعد اللہ جٹ، آؤ سگیرے پنڈ والا، ایہہ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے، پر سامنے، سامنے، سامنے ہلکی جیہی سٹ محسوس کیتی اے۔ رب سوہنا تندرستی بخشے، رب سوہنا مہر کرے ایہناں کھڈاریاں دے۔ جیویں ہسدے وسدے آئے آ گھراں چوں، ایویں ہسدے وسدے اپنے گھراں نوں جاون۔ سو بہت وڈا دھنواد جی جناب رانا ثناء اللہ صاحب۔ اور انشاءاللہ کروڑاں روپیاں دی لاگت دے نال رانا ثناء اللہ خان صاحب نے اعلان کیتا کہ باقاعدہ طور تے سٹیڈیم نوں ہور خوبصورت کیتا جائے گا اور سیڑھیاں ہور بنائیاں جان گیاں سائیڈاں تے، تاکہ پبلک پورا انجوائے کر سکے کبڈی نوں۔ انشاءاللہ کروڑاں روپیاں دی لاگت ہوئے گی۔ ایدھر محمد سرور رانا صاحب دا سنمان کیتا جا رہیا، رانا سپیشل طور تے سوینیئر دے نال رانا علی عباس خان صاحب، میڈم ساجدہ لطیف صاحبہ اور چوہدری شہباز احمد رندھاوا صاحب، باقاعدہ طور تے سوینیئر دے کے سنمان کیتا جا رہیا۔ رانا ثناء اللہ خان صاحب بالکل ہمراہ نیں۔ محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن دا اچیچ کیتا جا رہیا، چاء کیتا جا رہیا۔ کبڈی پاؤن واسطے کلیم اللہ جٹ، اک واری فیر جٹاں دا پت میدان دے وچ، اک واری فیر ریڈ کلیم اللہ جٹ دی، اک واری فیر اٹیک کردا پیا منڈا۔ کہندا ایہناں وچ کنا کو حوصلہ اے، اج میں زور طوفاناں دا ویکھ لینا۔ ہتھ پٹاں تے مار کے نکل آیا، ہن میں بھار چٹاناں دا ویکھ لینا۔ رانا نصیر صاحب، سو thanks, بہت بہت شکریہ۔ ایدھر پے گئی جو کبڈی اک واری فیر، ویل ڈن، زندہ باد۔ نبیل بندیشہ ہندیاں دے وچ تیار بر تیار، پاکستان وائٹ ولوں اٹیک کر گیا، حملہ کر گیا منڈا اک واری فیر۔ اک یوسف جٹ دے پتر تے اٹیک، اودھرلے بنے میاں مقدس، کیالے والے دوویں شہزادے اک کنی مل کے تیار بر تیار۔ وچ اک واری فیر استاد مراتب علی مان کردا لاہوریے جٹ تے۔ وڑیچ بغل چ وڑیا، وقیر نے بانہہ پھڑی آ، آ وڑیچ نے دھون تے بانہہ دھری آ۔ آ ویکھو پنجیاں چ پنجے ہک چک، پر منڈا تلک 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 جان ڈیا۔ لؤ، انک جیہڑا نبیل بندیشہ اپنی ٹیم دے حصے لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ لؤ اودھرلے پاسے فیر ریڈ، ایہہ بھالو جٹ دی کبڈی پیندی ہوئی اے۔ لؤ کبڈی پاؤن لئی ودھیا اے آہ منڈا۔ لگاتار 2 سال کینیڈا کھیلیا اے، بلے بلے کروائی اے، بہہ جا بہہ جا کروائی اے۔ چوہدری شہباز احمد رندھاوا جی، آؤ سامنے، سامنے انک ریڈر دے حصے۔ سر جی، تسی ساڈے اگے کھلو گئے آ کے سر۔ سر، تسی ساڈے اگے کھلو گئے آ کے سر۔ مہربانی کر کے۔ لؤ سامنے ریڈ، قیصر گجر، قیصر گجر، سیویے والا گجر، ایہہ منڈی بہاؤالدین والا، ایہہ کبڈی پاؤن لئی گجر اگے ول ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ اک پاسے کنگ اے اور دوجے پاسے او میاں مقدس اے۔ او ڈک لین دی ٹرائی کردا ہویا، پیندے پٹاکے، وجدے للکارے، دھولاں دفے، ہائے او میریا ربا، او میں ڈردی رب رب کردی۔ او لوکی کہندے جھوئی موئی، جھوئی موئی۔ انک انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، پوائنٹ the وادھا کردا ہویا قیصر گجر اپنی ٹیم دے حصے۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر راوی دے کنڈے دا شیر، منڈا امرائے والا بلوچ اک واری فیر کبڈی، کبڈی، کبڈی کردا پیا۔ نفیس گجر تے حملہ منڈے دا۔ او نکل کے لگا اک واری فیر، اک واری فیر منگی خان پٹھان، کاشی بلوچ، منگی خان پٹھان، کاشی بلوچ۔ پر جنہاں پانیاں چ لاہن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر میاں عاطف مبین، میاں عاطف مبین پولے پولے پب، اکھاں پوریاں چستی دے نال شرفی ول نوں ویہندا پیا، گھوردا پیا منڈا وڑیچ نوں۔ آ وڑیچ کھچ تے گیا، پر نہ، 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 تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی، تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں۔ اگلی کبڈی پاؤن واسطے کلیم اللہ جٹ ٹر پیا فیر اک واری پاکستان گرین ولوں۔ سٹیج دے اُپر رانا ثناء اللہ خان صاحب، پورا سواد، پوری چس، پورا مزہ۔ کوڈی پے گئی اے چودھری شہباز احمد رندھاوا صاحب، محمد سرور رانا جی صدقے۔ لؤ سامنے ریڈ، آؤ کلیم اللہ جٹ دی پیندی ہوئی اے۔ ایہہ جٹاں دا بوتیا منڈا کبڈی پاؤندا ہویا اے، پر سامنے ظفر اعوان چینی اے، دھکا دے کے باہر کڈھیا اے۔ کہندا ساڈا چلدا اے دھکا سی تاں کردے، آؤ ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ چودھری شاد رندھاوا صاحب، چودھری بشارت رندھاوا صاحب، ایہناں رندھاویاں نے وی گل ٹکانے لائی ہوئی اے۔ اودھر چودھری خالد پرویز گل صاحب، آؤ نظارے تکی آؤندے آ۔ اگلی ریڈ، آؤ نبیل بدیشے دی پیندی ہوئی اے۔ ایہہ کوچ شہباز علی بدیشے دے کول، آؤ ٹریننگاں اس منڈے گبھرو دیاں، پر سامنے احمد رضا شرفی، آؤ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا۔ آؤ بلے بلے ہوندی ہوئی، بہہ جا بہہ جا ہوندی ہوئی۔ آؤ، آؤ سواد اے، آہ سواد اے، انک ریڈر دے حصے جڑ گیا اے۔ جی، کبڈی پاؤن واسطے ٹر پیا منڈا۔ اگلی ریڈ واسطے منڈا اک واری فیر کینیڈا جا کے دھوڑاں پٹن والا منڈا، چڑھدی کلا دا شہزادہ گبھرو، پیر محلیہ کمالیے والا جٹ۔ اس ٹائم منڈا میدان دے وچ بھالو، اوہ ودھ کے نوید جٹ نے کوشش کیتی، لیکن بھالو انرجی ضائع کیتیاں بغیر مزید اک نمبر دا اضافہ کر گیا پاکستان گرین واسطے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈی بہاؤالدین، چنہاں دا پارلا کنڈا، دریائے جہلم دی منڈ توں آیا ہویا شیر، ناں ہے قیصر گجر سیوی والا، ارشد بڑیچ امبرے والا جٹ، اس منڈے دا گرو۔ آ پے گئی کبڈی، نکلیا باہر فیر جامی جھنگ والا، جھنگ والا، استاد حفیظ اللہ دا پتر جھنگ والا، جامی، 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 رام مل دا، کھبیوں ڈکدا، سجیوں ڈکدا، پر گجر کہندا، مجھے اس وقت نمبر کی بہت زیادہ ضرورت ہے۔ نمبر پاکستان وائٹ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے کاشی بلوچ، چل پئی بلوچا، پا دے کبڈی اک واری فیر۔ اودھرلے بنے پیر محلیہ اعوان، نفیس گجر، سمندری دامان عتیق شاہد گجر دا ویرا۔ ایدھرلے بنے او نکلیا، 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 ظفرا چائنی، ظفرا، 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 ظفر اقبال اعوان۔ لاڑ نہ کہندے چانی بانہہ پھڑدا پیا، پر نہیں، میں آپ کو بازو تو بالکل پکڑاؤں گا نہیں، جو مرضی ہو جائے۔ نمبر میرا، نمبر کاشی بلوچ دا، کبڈی عاطف مبین دی۔ لؤ سامنے ریڈ، عاطف مبین، مسٹر عبدالحکیم دا شیر پت، جو میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے، پولے پولے پب دھردا ہویا اے کہ جتھے ماہیا پب دھردا اے، اوتھے اگدا سرھوں دا بوٹا، تے محلاں نوں میں اگ لاؤنی اے، آؤ کلی یار دی سورگ دا جھوٹا، آؤ کلی یار دی سورگ دا جھوٹا۔ آؤ لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا۔ کوچ شہباز علی بدیشا جی بہت مان کردے آ۔ اودھر کہندے رانا ثناء اللہ صاحب سیاست دے وچ، چدھرا دے وچ اک بہت وڈا نام اے۔ غریباں دی تھاں، بوہڑ دی چھاں، اکو ای ناں رانا ثناء اللہ صاحب، چودھری خالد پرویز گل صاحب اور جناب ہوراں دے نال ظفر اقبال ناگرا جی، چودھری شاہد رندھاوا صاحب اور جناب ہوراں دے نال ساڈے چودھری بشارت رندھاوا صاحب، چودھری شاہد رندھاوا صاحب، بہت بہت زیادہ وڈا دھنواد تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا۔ اگلی گجرا، کبڈی پاؤن واسطے آ گیا سیویے والا گجر۔ چل گجر ببر شیرا، پا ہاں ذرا کبڈی۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا اگے ودھ کے ڈک پاؤ گا؟ اک کنی تے احمد رضا شرفی ورگے، دوجی کنی تے علی وڑیچ لاہوریا، وچ کھڑا میاں مقدس، وچ اویس کنگ۔ اکو استاد دے دو شیر کھڑے آ۔ چودھری شہباز علی بندیشے دا شیر لگا ای، علی وڑیچ لاہوریا، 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 لیکن نمبر ہو گیا سیویے والے دا۔ لو، انگ جیہڑا قیصر گجر اپنی ٹیم لئی سی۔ راجہ ممتاز صاحب، پلیز کائنڈلی نمبر شیئر کریا جے، میرے نال بہت شکریہ۔ پلیز کائنڈلی، بلکہ سکور مین میرے نزدیک آ جے تاکہ باقاعدہ طور تے میں اعلان کری جاواں۔ کبڈی اس ٹائم وسیم بھالو جٹ دی اور رانا ثناء اللہ خان صاحب نے کبڈی دا بنا کے سٹیڈیم کیتی محبت، دان کیتا پنجابیاں دے نال۔ آہ کبڈی پے گئی وسیم بھالو دی۔ اودھرلے بنے شاکن شیر، دل دا شیر، پر نکلیا نوید جٹ گھیالے والا۔ اک واری فیر، اک واری فیر بھالو جٹ لے گیا نمبر۔ کبڈی پائے گا نبیل بندیشہ، بندیشہ، بندیشہ۔ پلیز پوائنٹ اپڑا دے جے میرے نال۔ اور انشاءاللہ پاکستان کبڈی فیڈریشن ولوں اچیچا طور تے خوشخبری کہ بہت جلدی ایسے سٹیڈیم دے وچ انٹرنیشنل کبڈی لیگ دا کیتا جائے گا پربند، اور نال نال چڑھدا پنجاب، ہندوستان دی ٹیم اور پاکستان دیاں ٹیماں دے مقابلے وی۔ ماحول خوشگوار ہو رہیا کھیڈاں دے راہیں، اور کبڈی اپنا پورا کردار ادا کرے گی محبت دے وچ، پیار دے وچ، سانجھ دے وچ، کہ کھیڈاں راہیں محبت ونڈی جاوے۔ پاکستان کبڈی فیڈریشن بہت جلد ایہہ اچیچا طور تے انڈیا، پاکستان اور دیگر ممالک دیاں ٹیماں سد کے ایتھے میچز کروائے جان گے۔ ویل ڈن، زندہ باد۔ رانا ثناء اللہ خان صاحب نے جیہڑا پنجابیاں نال اج پیار کر چھڈیا اس سٹیڈیم دے راہیں، جیویں اوہناں نے گل کیتی سی کہ جنہاں علاقیاں دے وچ کھیڈاں دے گراؤنڈ آباد ہوندے نیں، اوتھے ہسپتال تے جیلاں ویران ہو جاندیاں۔ ایہہ عملی جہاد کیتا گیا۔ رانا ثناء اللہ خان صاحب، سر بہت شکریہ، بہت مہربانی۔ پوائنٹ پوزیشن پاکستان گرین 34 اور پاکستان وائٹ 30، 3 نمبر دا فرق، پر وتھ تے سجنا وتھ ہوندی اے۔ بھاویں ہووے وال برابر، سورج ٹردا نال برابر، دن کیوں لگے سال برابر۔ 4 نمبر دا فرق۔ اودھر غازی طاہر وحید جٹ، سیکرٹری جنرل پنجاب کبڈی ایسوسی ایشن، ویل ڈن۔ کبڈی نوں پروموٹ کرن دے وچ پنجاب پورے دے اک اک پنڈ، اک اک نگر دے وچ، منڈی احمد آباد ورگے علاقیاں دے وچ، بصیر پور دے دور دراز علاقیاں دے وچ وی کبڈی دے میگا ایونٹ۔ آہ ویکھو، آہ ویکھو، احمد رضا شرفی آؤندیاں ہی جھپٹن دی کوشش کیتی، لیکن کامیابی نہیں مل سکی۔ نمبر اس ٹائم 31 نمبر پاکستان وائٹ، اس ٹائم 34 نمبر پاکستان گرین۔ اور نبیل بندیشے نے وی کوئی کھچ جیہی محسوس کیتی۔ اللہ پاک مہر کرے، پروردگار ایہناں تے اپنا سایہ رکھے، کرم دا سایہ رکھے۔ اللہ سوہنا ایہناں دی کلا نوں چڑھدیاں کلاں چ رکھے۔ گبھرو زندہ باد، زندہ باد۔ بہت زبردست مقابلہ اور انٹرنیشنل کبڈی کھڈاریاں دی ٹکر۔ اس ٹائم استاد ٹونی جی اور استاد فریاد علی جٹ صاحب بالکل اس ٹائم اپنے کھڈاریاں نوں پورے تھاپڑے ماردے پئے نیں۔ دوجے بنے سلمان جٹ، حاجی نصیر احمد جٹ، میرا ویر کرنل نبیل احمد رانا صاحب بالکل لائیو نال نال، اور راحت مسعود رندھاوا جی بالکل لائیو نال نال۔ صدقے نذیر چٹھا، بھرا تھاپڑے ماردا پیا منڈیاں نوں۔ ایدھر رانا ثناء اللہ خان صاحب اج ویہندے پئے نیں کہ پنجاب نوں کبڈی چاہیدی آ، فیر لائلپور نوں، فیصل آباد نوں، سر پوری دنیا چ ویسے ہی کبڈی دا گھر متھیا جاندا اے۔ زندہ باد سردار فقیر حسین ڈوگر صاحب، لطف لیا جے کبڈی دا۔ کبڈر دا نام کاشی بلوچ۔ لو سامنے ریڈ کاشی بلوچ دی پیندی ہوئی اے۔ امرائے پنڈ والا بلوچ کبڈی پاؤندا ہویا اے۔ پر اکرام صاحب دی وسل، ڈبل ٹچ اور پچھے بٹ صاحب دا جیہڑا فیصلہ ہونا، اوہی منن یوگ ہونا۔ انک جیہڑا بائی جی ریڈر دے حصے جڑ گیا اے، انک ریڈر دے حصے۔ اور پوائنٹ ہو گئے 31-35، 31 نمبر پاکستان وائٹ، 35 نمبر پاکستان گرین۔ لو، 31-35، اجے تاں کجھ وی ہو سکدا اے۔ کیہڑی ٹیم جتنی، شک تے رہنی اے۔ ایہہ تن چک والا میچ اے مترو۔ آؤ دھک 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 تاں پینی اے۔ لو سامنے ریڈ ات مبین دی کبڈی پیندی ہوئی اے۔ 209 پنڈ اے جو کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ اک پاسے کینگے اے اور دوجے پاسے میاں مقدس اے، پر انک جیہڑا ریڈر دے حصے جڑدا ہویا اے۔ تے نال ہی پوائنٹ پوزیشن 32-35، 32 نمبر اس ٹائم پاکستان وائٹ دے، 35 نمبر پاکستان گرین دے۔ محمد سرور رانا صاحب لطف لیندے پئے نیں اور پاکستان کبڈی فیڈریشن دی نمائندگی کر کے کہہ رہے نیں کہ بہت چنگا لگ رہیا اے کہ رانا ثناء اللہ خان صاحب نے پیار کیتا کبڈی دے نال۔ وقاص رحیم گجر، بھالو گجر، بھالو نا، کیا کر رہے ہو آپ؟ نہ اتنا مس انڈرسٹینڈ کرو پلیز، اوکے۔ نمبر بھالو دا، نمبر بھالو دا، 36-32۔ کبڈی پاؤن واسطے قیصر گجر سیویا۔ 32-36 دا مقابلہ، 32 نمبر پاکستان وائٹ، 36 نمبر پاکستان گرین۔ احمد رضا شرفی، میاں مقدس، حافظ آبادیا شیر، چناں دا کنڈا۔ نا، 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 اج وی اک اک چھل چناں دی دسدی پئی اے گل چنہاں دی۔ میرا ناں مہیوال جے ہوندا، لاہ دیندا میں کھل چنہاں دی۔ 33، 36، 33 نمبر پاکستان وائٹ، 36 نمبر پاکستان گرین۔ راجہ صاحب، ایداں ای اے نا؟ 36، 33، کبڈر دا نام کلیم اللہ جٹ۔ لؤ سامنے ریڈ کلیم اللہ جٹ دی پیندی ہوئی اے۔ ایہہ سپیڈ سٹار منیا گیا اے ایہہ کبڈی جگت دے وچ۔ آؤ سپیڈ سٹار کہندے آ کلیم اللہ جٹ جو کبڈی پا رہیا اے۔ سامنے مدثر جادوگر لگا اے، ڈک لین دی ٹرائی کردا ہویا۔ اودھر چوہدری شہباز احمد رندھاوا صاحب اے، رانا عمران احمد صاحب اے، چوہدری طاہر وحید جٹ جی، چوہدری شہباز رندھاوا جی، کہ جے توں اگ لاؤنی دھپ ورگی تے سانوں یاریاں دی چھاں نخرو۔ آؤ تیری کلی ریل چلدی، ساڈا چلدا اے نام نخرو۔ آؤ ساڈا چلدا اے نام نخرو۔ لؤ سامنے ریڈ آتم مبین دی پیندی ہوئی اے۔ چوہدری شاہد رندھاوا جی، آؤ میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی۔ پیندے پٹاکے، وجدے للکارے، دھولاں دھپے۔ آؤ سوا۔ ایہدے نال ای نمبر ہو گئے 34، 37، 34 نمبر پاکستان وائٹ، 37 نمبر پاکستان گرین۔ کبڈی پاؤن واسطے منڈا، 3 نمبر دا فرق ویکھو ودھاؤندا اے منڈا کہ جاپھی پینڈا نیڑے کردے آ۔ آ ویکھ لو، ویکھ لو، ویکھ لو ریڈ، ویکھ لو بھالو دا دھکا، اٹیک، بھالو دا حملہ۔ او ویکھ ظفر اقبال چینی۔ پوائنٹ ایس ٹائم 34، 38، 34 نمبر پاکستان وائٹ، 38 نمبر پاکستان گرین۔ ریڈ کرن واسطے بندیشہ، بندیشہ ایس سیزن دے وچ بہت ودھیا پرفارمنس اے، پر آؤندے بہاول علی جٹ نے کوشش کیتی، لیکن بندیشہ کہندا میں پورا ایس ٹائم چوکس تھا، مجھے ایسا نہ سمجھو کہ مجھے پتا نہیں ہے، مجھے پتا ہے۔ بہاول علی جٹ کلیور ہے پورا۔ ایس ٹائم پوائنٹ 35، 38، 35، 38۔ کبڈی پائے گا کاشی بلوچاں دا پت، پت بلوچ، بلوچ، اوہدی فطرت قہر نہ چھڈے۔ نفیس گجر، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ 35، 38 دا مقابلہ، کبڈر دا نام قیصر گجر سیویاں۔ لؤ سامنے ریڈ قیصر گجر دی پیندی ہوئی اے کہ مڑکو مڑکی ہو گیا ہن تے آؤ زور چوپڑا دا، کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چوپڑا دا۔ آؤ چڑھدی عمرے گرم خون، للکارے تاں وجدے۔ آؤ راجے کھیلے مرد میدانوں، آؤ ڈر کے نہیں بھجدے۔ انک جیہڑا قیصر گجر سیویے والا اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا اے۔ اودھروں سردار فقیر حسین ڈوگر جی، رانا ثناء اللہ خان جی، غریباں دی تھاں بوہڑ دی چھاں، اور چوہدری خالد پرویز گل صاحب، آؤ نظارے تکی آؤندے آ اج دے اس کبڈی کپ دے۔ اج تن چک دے وچ آؤ سٹیڈیم دا کیتا گیا افتتاح، اور سامنے ریڈ آؤ کلیم اللہ جٹ دی، جٹ دی، جٹ دی، پر سامنے نعیم خان، ایہہ ڈچکوٹ والا منڈا، ایہہ کردا ہویا چکے جام کہ ایدھر کھڈا، اودھر کھڈا، تے وچ وچالے پھس گیا گنڈا۔ پھس گیا، پھس گیا۔ پوائنٹ پوزیشن راجہ صاحب میرے نال شیئر کرن گے، کیونکہ سکور بورڈ دے مطابق آپاں اعلان نہیں کر سکدے۔ راجہ صاحب دا ایہہ فائنل رزلٹ میرے تک اپڑے گا، اوہی میں اعلان کراں گا۔ رانا علی عباس خان صاحب لطف لیندے پئے، رانا ثناء اللہ خان صاحب، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نال نال میں ویہنا پیاں کہ ایس ٹائم کیونکہ سکور بورڈ دے پوائنٹس نوں آپاں اناؤنس نہیں کراں گے، راجہ صاحب میرے کول آخری جانکاری اپڑدے نیں۔ لؤ سامنے۔ ایدھروں کبڈی، کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر نبیل بندیشہ، پاکستان وائٹ ولوں۔ انتہائی ذمہ داری دے نال کبڈی کھیڈی آ گبھرو نے۔ اودھروں علی بڑیچ وی جپھے تے جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا، جپھا۔ آ ویکھ بندیشہ، بندیشہ بریکاں وی پوریاں ABS نیں، ABS number بندیشے دا، کبڈی بھالو جٹ دی۔ پوائنٹ راجہ صاحب دسن گے۔ لؤ سامنے ریڈ وسیم بھالو جٹ اے۔ ایہہ وسیم بھالو جٹ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے پاکستان وائٹ دے چار کھڑے آ، چاروں دے چار تیار کھڑے آ۔ اودھر کہندے محترمہ ساجدہ لطیف صاحبہ جناب، اوہ نظارے تکدے ہوئے اج دے اس کبڈی کپ دے۔ پر سامنے، سامنے، ہائے او میریا ربا، او ساقی کالو جی، او کبڈی، کبڈی، کبڈی۔ بھالو جٹ، بھالو جٹ اس سمیں میدان دے وچ لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اے اپنی ٹیم دے حصے۔ اگلی ریڈ۔ عاطف مبین دی پیندی ہوئی اے۔ آہ منڈا وی بہت تگڑا، پچھلے سال کینیڈا کھیلیا۔ پر سامنے احمد رضا شرفی، ایہہ کوچ شہباز علی بدیشے دے شیر کہ جنساں آپو اپنے زور دسن۔ آؤ جد بھکری دھن چھڑیندیاں نیں، آؤ جد بھکری دھن چھڑیندیاں نیں، پر انک جیہڑا ریڈر دے حصے۔ نمبر عاطف مبین دے کھاتے۔ بالکل آخری منٹاں دی چلدی پئی کھیڈ۔ راجہ ممتاز صاحب ایہناں نمبراں دی جانکاری پکی پیڈی بھیجن گے۔ آپاں اوہی کراں گے شیئر۔ ایدھر کبڈی کاشی بلوچ دی، رانا ثناء اللہ خان صاحب پورے پبا بھار پورا سواد لیندے پئے نیں۔ چودھری ظفر اقبال ناگرہ، آہ منڈا بغل چ منگی خان پٹھان۔ نو پٹھان، کیا کرتی ہو آپ؟ اتنا بھی قریب نہ آؤ میرے، اوکے؟ صدقے، ذرا تاڑی تے مارو۔ اج رام دیوالی دا میلہ، کبڈی سٹیڈیم دا افتتاح، کبڈی پائے گا امبرے والے وڑیچ دا شاگرد منڈا، ناں منڈے دا قیصر گجر، منڈی بہاؤالدین دا واسی، پاکستان وائٹ دی کردا پیا نمائندگی۔ آہ میاں مقدس دے کم ویکھ لو، ویکھ لو دلیری، دلیری۔ اک واری فیر علی وڑیچ لاہوریا، اودھروں وی اڑگل گھوڑا، پورے نمبر، پوری آنند، پورا سواد، پورا مزہ۔ کبڈی کلیم اللہ جٹ۔ لؤ سامنے کلیم اللہ جٹ دی کبڈی پیندی اے۔ ایہہ منڈا کہندے بہت تگڑا کھڈاری اے جو کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہنے دنیا بھر دے وچ بلے بلے کروائی ہوئی اے۔ پر سامنے چاروں تیار بر تیار اے، پر سامنے رانا اکرام صاحب دا فیصلہ، انک جیہڑا ریڈر دے حصے کہ کونڈی ہے گیند، نہ ہاکی نہ بلا، ساڈی ہے کھیڈ کبڈی کلے نوں کلا۔ پر رانا اکرام صاحب دے کولوں غالباً ریویو دی منگ کر رہیا مدثر مچھو۔ تسی ویکھدے پئے او ٹیلی ویژن دی سکرین تے کہ مدثر مچھو دی ڈیمانڈ اے کہ ریویو چیک کیتا جاوے۔ ریفری رانا اکرام صاحب نے ریویو دی باقاعدہ طور تے دس چھڈیا جیوری نوں، کمیٹی نوں۔ اوہدا فیصلہ جیہڑا وی آئے گا، آپاں تہاڈے نال شیئر کراں گے۔ مبارکباد اے سارے پنڈ رام دیوالی نوں، اج کہ بلے بلے والا ماحول بنیا۔ میجر شفیق احمد رندھاوا صاحب، ویل ڈن، فتح ہوئی اے کبڈی دی۔ مبارکباد اے پورے پنجاب نوں۔ رانا ثناء اللہ خان صاحب، ایہہ صرف رام دیوالی واسطے یا فیصل آباد واسطے نہیں، پورے پاکستان واسطے خوشخبری اے کہ ایڈا زبردست سٹیڈیم، کیونکہ پلیئر پورے پاکستان دے کھیڈدے پئے نیں۔ پوائنٹ پوزیشن 42 نمبر پاکستان گرین، 40 نمبر پاکستان وائٹ۔ کفایت حسین آرمی صاحب دی جانکاری دے مطابق 42 40، 42 40، 42 40، 2 نمبر دا فرق۔ جامی جھنگ، جھنگ، جھنگ تے بندیشہ، جھنگ تے بندیشہ، ہائے۔ 41 42، 1 نمبر دا فرق رہ گیا۔ تاڑی مار دیو، مار دیو تاڑی، 1 نمبر دا فرق، کجھ وی ہو سکدا اے۔ پروفیسر شناور صاحب، it's a time out اے سر، ٹائم آؤٹ، ٹائم آؤٹ۔ غالباً کوئی ٹائم آؤٹ دی منگ ہوئی آ۔ 1 نمبر دا فرق چلدا پیا۔ رانا ثناء اللہ خان صاحب، ہار جت میدان دا حصہ۔ رانا علی عباس خان صاحب، ظفر اقبال ناگرہ چودھری صاحب، سر کہندے آ نا کہ ویکھ کے آ بے خوف جوانی، شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈ دا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جیہنے پیار دے بوٹے آن شنگارے۔ اج محبت ونڈی جان ڈئی، پیار ونڈیا جا رہیا۔ اور ڈی ایس پی سرکل محمد ندیم صاحب، سر بہت شکریہ۔ جناب وسیم فراز صاحب، بہت بہت شکریہ۔ انکاؤنٹر سپیشلسٹ، سو thanks, بہت بہت شکریہ۔ صدقے اودھر چودھری شہباز احمد رندھاوا صاحب، جناب اج پورے ایکسائٹڈ، پورا مزہ۔ جنرل سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن جناب طاہر وحید جٹ صاحب، پورے ایکسائٹڈ، کبڈی لور، کبڈی دے دیوانے، کبڈی دے عاشق طاہر وحید جٹ۔ بلے محمد سرور رانا صاحب کہندے کہ بہت وڈا thanks Rana ثناء اللہ خان صاحب دا کہ جنہاں نے کھیڈاں the promotion, خصوصی طور تے کبڈی نال کیتا پیار اور اک زبردست کبڈی سٹیڈیم، ایہہ محبت کیتی گئی پورے پنجاب دے نال۔ اور لائلپور نوں کیونکہ کبڈی دا گھر منیا جاندا اے، کیونکہ فیصل آباد، ساہیوال، ٹوبہ ٹیک سنگھ اور لاہور، ننکانہ صاحب چ کبڈی باقی ضلعیاں نالوں ذرا زیادہ کھیڈی جاندی آ۔ اور فیصل آباد دے وچ تے پنڈ پنڈ دے وچ کبڈی دے کھڈاری پیدا ہوئے۔ مالک اس دھرتی نوں سلامت رکھے اور کبڈی نوں سلامت رکھے، تا قیامت رکھے۔ اور کبڈی بہت جلد اولمپکس دے وچ اور سیف گیماں دے وچ سرکل سٹائل کبڈی پاکستان کبڈی فیڈریشن دی محنت دے نال باقاعدہ طور تے، بھرپور طور تے ایہنوں پورا حصہ ملن لگا، سیف گیماں دے وچ وی، اولمپکس دے وچ وی انشاءاللہ۔ ڈپٹی کمشنر فیصل آباد، بہت بہت شکریہ، اور محترمہ ساجدہ لطیف صاحبہ، D S O Faisal آباد، ڈسٹرکٹ سپورٹس آفیسر، ایہناں دی محنت نوں سلیوٹ۔ پیش کراں گے ایہناں دے کم نوں کہ فیصل آباد دے وچ کھیڈاں دا پرچم بہت بلند کرن دے وچ ایہناں نے ایسوسی ایشن، فیڈریشن، پنجاب ایسوسی ایشن نال بھرپور طور تے جدوں وی لوڑ پئی آ، ایہناں نے لبیک آکھیا اور بھرپور طور تے کوآپریٹ کیتا۔ بہت بہت شکریہ Divisional Sports Department and District Sports Department اور TSO صدر دا وی بہت بہت تھینکس ہے جناب شکیل نور صاحب۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی کون پائے گا اگلی؟ ایس ٹائم پوائنٹ پوزیشن 42-41، 1 نمبر دی وڈتھ، 1 نمبر دا فرق۔ شہزاد بانگا مزے لیندا پیا۔ ایس نوجوان نے، ایہہ جیہڑے ساڈے بہت زبردست ٹورنامنٹ ہو رہے نیں سول لیول تے، ایہدی پرفارمنس، بے بدل پرفارمنس جا رہی ہے بانگے دی۔ ڈویژن فیصل آباد دی کپتانی کیتی، ڈسٹرکٹ فیصل آباد دی کپتانی کیتی۔ ویل ڈن، زندہ باد۔ اور جیہڑے کوچز نیں، کبڈی اکیڈمیز چلا رہے نیں، سب کوچز نوں سلیوٹ آ کہ جیہڑے نوجواناں نوں ایہہ سیوا کردے پئے نیں کبڈی دی۔ ویل ڈن، ویل ڈن، زندہ باد، زندہ باد۔ اور محمد سرور رانا صاحب کہندے، اک واری فیر تھینکس کراں گے جناب رانا ثناء اللہ خان صاحب دا، ظفر اقبال ناگرا صاحب، MPA صاحب دا، کہ جنہاں نے کبڈی نوں بالکل، بالکل اپنی فرسٹ پرائیورٹی چ رکھیا کہ کبڈی نوں پروموٹ کرن واسطے اک زبردست سٹیڈیم اج 3 چک رام دوالی چ دا افتتاح کیتا گیا اور لوکاں نے بڑے ایکسائٹڈ نیں، لوک بہت مزہ لے رہے نیں کبڈی دا اور بہت بہت شکریہ ادا کردی پئی عوام رانا ثناء اللہ خان صاحب دا کہ اوہی لوک جیہڑے کھیڈاں نوں اگانہہ ودھاؤنا چاہندے نیں اور لوڑ پوے تے فیر عوام ایہناں نال بھرپور طور تے محبت کردی آ، موڈھا جوڑدی آ۔ بہت شکریہ۔ کبڈی بھالو جٹ۔ لؤ جی، ایس سمیں میدان دے وچ میچ دے آخری لمحات ہے، 41 اور 42۔ آپاں دیکھ رہے اپنی ٹیلی ویژن سکرین تے، اور جداں کہ تہانوں پتہ ہے، اج ساڈے علاقے دے وچ ساڈے ملک پاکستان دی چدھرا، ملک پاکستان دا سیاست وچ اک بہت وڈا نام رانا ثناء اللہ صاحب اور جناب اوہناں دے نال سردار فقیر حسین ڈوگر صاحب۔ ریویو والا پوائنٹ جیہڑا جی اوہ ریڈر نوں دتا گیا ہے۔ ریویو والا پوائنٹ جیہڑا ریڈر نوں دتا گیا، ساڈے آفیشل جیہڑے ٹیکنیکل کمیٹی ہے، اوہناں دا فیصلہ 43-41 ہو گیا ہے۔ 43-41۔ چوہدری تاروی جٹ صاحب جناب، اوہناں دے نال ساڈے رانا عمران احمد صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور جناب رانا سرور صاحب، بہت بہت زیادہ شکریہ جی۔ اور سامنے ریڈ بھالو جٹ دی۔ لؤ وسیم بھالو دی کبڈی پیندی ہوئی ہے۔ لؤ میدان دے وچ ہلکے ہلکے قدماں نال اگے ول ودھیا ہویا، پر سامنے ظفر اعوان جھیلی، اوہ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا ہے، پر انک جیہڑا پاکستان گرین دے حصے۔ لؤ سامنے فیر ریڈ عاطف مبین دی پیندی ہوئی ہے۔ آؤ 44-41، آؤ 44-41 چلدے ہوئے میدان دے وچ عاطف مبین دی کبڈی پیندی ہوئی ہے۔ علی لاہوریا وڑائچ میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہے، پر انک جیہڑا ریڈر دے حصے، انک جیہڑا ریڈر دے حصے جڑدا ہویا ہے۔ چوہدری تاروی جٹ صاحب لیندے ہوئے سوال، چوہدری شہباز احمد رندھاوا جی۔ لؤ جناب لیندے ہوئے 3 چک رام دوہالی والے کبڈی کپ دی چس اور سامنے ریڈ کاشی بلوچ، کاشی بلوچ امرائے والا جو کبڈی پاؤن لئی ودھیا ہویا ہے۔ سامنے، سامنے، سامنے ہلکا جیہا ٹچ ماردا ہویا ہے وقاص رحیم گجر دی ہک تے، پر انک دا وادھا کردا ہویا ہے اپنی ٹیم دے حصے۔ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا، سجا پھبیا کھیڈ میدان۔ چوہدری خالد پرویز گل جی۔ میچ مک گیا۔ میچ سماپت ہو گیا جی۔ جی، اور ایہہ میچ اور پاکستان گرین اس مقابلے نوں کر گئے ون۔ زندہ باد، بہت زبردست کبڈی مقابلہ ویکھن نوں ملیا۔ صدقے جناب میاں رفیق گڈو صاحب۔ گڈو بھا جی، السلام علیکم۔ بھائی عامر۔ اور بہت زبردست کبڈی ویکھن نوں ملی۔ ہار جت میدان دا حصہ۔ اور آپاں باقاعدہ طور تے تقریب تقسیم انعامات کراں گے ہن۔ اور معزز مہمان اپنے دست مبارک دے نال نوجوان کھڈاریاں چ باقاعدہ طور تے انعامات تقسیم کرن گے۔ سر، سوری۔ نہیں، انہاں نہیں تے باجی، ایہہ ہن شروع کر دیو، نام آندے۔ پہلے سر نوں بلاؤ نا، تے فیر سب توں پہلے ناگرا صاحب دی شیلڈ واسطے پہلے۔ سر، پلیز، کوئی بندہ ڈسٹرب نہ کرے۔ سر، دیو ہاتھ۔ میں گزارش کراں گا ساڈی اج دی پریا دے پردھان، مشیر وزیر اعظم پاکستان سینیٹر رانا ثناء اللہ خان صاحب دے اگے ریکویسٹ کراں گا کہ باقاعدہ طور تے ساڈی اج دی تقریب دے حصہ بنن اور اپنے دست مبارک دے نال انعامات تقسیم کرن۔ تہاڈیاں بہت ساریاں تالیاں جناب رانا۔